سردار علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں۔ ایہہ ٹیماں گراؤنڈے پہنچو۔ لو دلفراز فیر بھج تریا۔ بہت شکریہ جناب چودھری نعیم جھجھوآ صاحب، فیر کبڈی دے نال وڈا پیار، وڈیاں پریتاں۔ لو کبڈی دے بارے توں ایس سمیں منڈا کہندے نواں نکور کبڈی کھلاڑی آ، بالکل 12 کو سال عمر آ، پر بسرا کہندا میں ڈکاں گا۔ اور ساتھ ٹرائیاں کردا ہویا۔ آ، تاڑی مارو یار۔ آہ سواد اے کھیڈ کبڈی دا، آہ سواد اے کھیڈ کبڈی دا، کہ مل پیندا ویکھ کبڈی دا۔ اج ہر کوئی زور ازماندا اے، کوئی بالے کڈھدا لوہے دے، کوئی زور پٹاں دا لاندا اے، کوئی بھج پوڑیاں چڑھدا اے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں، کوئی رسا پا کے ٹاہلی نوں پھرتی نال اتے چڑھ جاندے۔ ایہہ پتر شیر پنجاب دے، او جرأتاں نال ہے جھنڈے گڈ جاندے۔ اج جرأتاں نال جھنڈے گڈے جانے آ۔ ایدھر کبڈی دے بارے تے عمر بھائی، 2 منٹ the time آ دوناں ٹیماں نوں، کمیٹی ولوں مہربانی۔ لو لہوری دی ٹرائی آ، وڈیاں ٹیماں گراؤنڈے آ جاؤ۔ صرف 2 منٹ the time آ، کمیٹی ولوں سختی نال اعلان آ، دونے ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں، رانا فہد زبیر ایکم والی ٹیم ذرا جلدی کھیڈ میدان دے وچ آ جے۔ اور حیدری کبڈی کلب۔ لو ایدھر فیر، ہائے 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 ہائے، آ محسن دی ریڈ، چھنڈے وجدے ہوئے۔ اٹھ جوانا، یاد کرو تینوں ایہہ زمانہ۔ او محسن دی ریڈ، ہلے تک جپھا نہیں لگیا، پر کہندے، کہندے، کہندے پٹاکے، پٹاکے، آ قادرآباد والا کبڈی کپ او سرا ہو گیا۔ او تھاپیاں وجدیاں ہوئیاں، گبھرو ایکشن بناؤندے ہوئے۔ پوائنٹ ایس سمیں کہندے جاپھی دا ہویا۔ لو کالو فیر آ گیا، کالو فیر آ گیا، کالو فیر آ گیا۔ کالو نوں کون ڈھالو؟ لو کالو، کالو تے لہوری۔ او ایس سمیں کہندے سعد بسرا دے گھٹ گھٹ پا لا جپھیاں۔ او دن رہ گئے چھٹی دے تھوڑے۔ آ جاؤ بھائی، آخری اعلان آ، ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ استاد علی جی، ٹیم لے کے آؤ گراؤنڈے۔ 366 گھنیاں بمقابلہ حیدری کبڈی کلب۔ ایہہ بینتی کیتی جاندی آ بئی ٹیماں جلدی گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ ٹائم باہلا ہو گیا، ٹیماں دونے کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ایدھرلے پاسے منڈا فیر ودھدا ہویا وچ میدانے اور چار جاپھی کھڑے آ ایس سمیں۔ انس نال کہندے کون؟ آہ دیکھ انس، چودھری نصیر دا پتر، آہ ٹرائیاں کردا ہویا انس قادرآباد والا، قادرآباد والا انس۔ لے گٹ پھڑیا ہویا، زور لگدے ہوئے، قادرآبادی منڈا سرا لا گیا۔ تاڑی مارو انس دی تاڑی۔ آہ گٹ پھڑ کے ٹھل پاندا ہویا سرا او گبھرو دا، پوائنٹ جاپھی دا۔ میچ the and کرو جی۔ آؤ جی وڈیاں ٹیماں، آؤ وڈیاں ٹیماں۔ حیدری کبڈی کلب بمقابلہ 366 گھنیاں۔ ایہہ ٹیماں جلد توں جلد فیر میدان دے وچ آ جاؤ، مہربانی۔ آ پوائنٹ دسو جی، آہ ٹیم کھیڈ میدان دے وچ انٹر ہون جا رہی ہے، حیدری کبڈی کلب۔ حیدری کبڈی کلب، آؤ جی آؤ، مہربانی۔ حیدری کبڈی کلب آ جاؤ، مہربانی۔ استاد علی جی، ٹیم لیاؤ، مہربانی۔ لو 19 پوائنٹ آ مہندی آباد دے اور قادرآباد دے پوائنٹ آ 32۔ تاڑی مارو اک واری بھرپور تاڑی۔ 19-32، ٹیم ہو گئی آ ون قادرآباد کبڈی کلب۔ پورے پنڈ نوں مبارکباد آ، ایس سمیں ٹیم جیتو ہو گئی۔ استاد نصیر جٹ صاحب، اوہناں دا کلب ون ہو چکا۔ ہن ٹیماں ذرا جلدی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی۔ کہ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، شروع اوہدے ناں توں میں گئی۔ اوہ کد کسے کوں بجھدا اے، اوہ کد کسے کوں بجھدا اے۔ لاریب پھلاں تے کلیاں دا رب اے، تاں نبیاں رسولاں دے۔ تاں وی دیندا رجا اے۔ مینوں تاں ساگر بس اینا پتا اے کہ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تاں ساگر عرب شریف جے چن ورگا، میرے عرب شریف جے چن، کوئی صاحب جمال نہیں ہو سکدا۔ سوہنا خیال نہیں ہو سکدا۔ اس دا ثانی تے اک پاسے دوجا بلال نہیں ہو سکدا، پیدا دوجا بلال نہیں ہو سکدا۔ تے علی علی پکاردا جگ سارا، پکاردا جگ سارا، پر علی کہن دا مینوں نہ ول آیا، تے جیہنوں ول آیا اوہ ولی ہویا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ ماسٹر بصرہ، چوہدری عثمان کالو، چوہدری وسیم اکمل۔ استاد جی، ٹیم آ گئی ادھر۔ لو، پنڈ 328 تحصیل ٹوبہ، نال آ گیا حسنین جٹ، پنڈ 277 سیتلاں، آ گیا فاروق قصائی کاسی پنڈوری۔ لگے جیہنوں جیہنوں ٹیم ودھیا لگی آ، بھرپور تاڑی مار دے اک واری۔ استاد علی رندھاوے دی ٹیم آ اور انٹرنیشنل کبڈی سٹار ایس سمیں کہندے اوہ کھتراناں والا وڈا مل، ایس سمیں کہندے مطلوبہ کھتراناں والا آ چکا۔ ایس سمیں استاد علی رندھاوے دی اکیڈمی آ گئی آ۔ سو شاندار نظارہ کھیڈ کبڈی دا۔ جی بھائی بلا جی۔ دھرتی تے اپڑیو، اللہ پاک تہاڈیاں عزتاں ایداں ہی محفوظ رکھے۔ انشاءاللہ، انشاءاللہ تھوڑی دیر توں بعد ایہہ ببر شیراں دا نظارہ آؤگا ماں کھیڈ کبڈی دا۔ اج ویکھی جاویں سجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ ودھ دل دیاں دھڑپاں ہونیاں، شیراں دیاں جھڑپاں ہونیاں، بدلاں نے چڑھ چڑھ گجنا، دل ویکھ ویکھ نہیں رجنا۔ اج انشاءاللہ قادرآباد دی دھرتی تے پورا سواد آؤگا۔ رہندی دنیا تک ناں رہنا قادرآباد دا کبڈی دے گراؤنڈاں دے وچ۔ ساؤنڈ ماسٹر، تھوڑے جیہے فور دیاں جوڑیاں لگیاں تے ایہدی آواز دا وی کوئی سلسلہ کر شہزادے، میک نوں سیٹ کر دے ذرا۔ بہت شکریہ۔ ساؤنڈ سسٹم۔ اتے ناں وی نہیں لکھیا ڈبے تے تیرا شہزادے۔ اتاری جی، اتاری۔ لو جی، ٹیم آ جی، مہربانی کر کے حیدری کبڈی کلب گراؤنڈ وچالے، علی رندھاوا کبڈی کلب 366 جگ گھنیاں، کھڈاری گراؤنڈ دے وچ وارم اپ ہوندے ہوئے آ۔ رانے فاطی ورگے، رانے ایکم ورگے، سو چوٹی چوٹی دے کھڈاری گراؤنڈ دے وچ، عتیق مہر ورگے۔ اور چیچے طور تے دھنواد استاد محترم، استاد نصیر جٹ اور جانباز استاد ناجی وڑائچ اور ملک عبدالرشید صاحب، استاد غلام عباس بٹ اور جانباز مٹھو جٹ جی، صاحب کمبوہ صاحب ساڈے پرانا لوپوکی والے جانباز گراؤنڈ دے وچ پجے ہوئے آ۔ دھنواد کردے چیچے طور تے، جی آیاں نوں ست بسم اللہ جی۔ جناب چوہدری نعیم جنجوعہ صاحب، جناب بہت زیادہ شکریہ جی، محبتاں پیار پریتاں چاہتاں دا۔ آ جاؤ بھئی ٹیم آ جاؤ، حیدری کبڈی کلب 56 جیمبے، استاد امجد جٹ شینا، مہربانی کر کے ٹیم لے کے آ جاؤ گراؤنڈ دے وچ کہ 75 فٹ the دائرہ واہ کے تے کھیڈ پنجابیاں کڈھی، دو بتیاں وچکارے 20 فٹ تھاں نکلن لئی چھڈی، تے 22 گبھرو دو ٹیماں دے تاں چلدی ہے گڈی، تے وچ ایہدے نہ منہ ملاحظہ تے نہ چلدی ہے وٹی۔ ویلکم جناب، خوش آمدید۔ ساڈے عزتاں لجالے پردھان، ساڈے پنڈ دی مہان پگ، چوہدری غلام دستگیر نمبردار، ست بسم اللہ۔ چوہدری غلام دستگیر نمبردار جی، welcome, welcome, welcome. ساڈے پریا دے پردھان اپڑے آ، چوہدری غلام دستگیر نمبردار۔ حیدری کبڈی کلب استاد امجد چھینے دے شہزادے، کنگ دے پیر بھائی اویس کنگ، ٹیم لے آ شہزادیا، ٹیم لے آ، ٹیم لے آ۔ استاد امجد علی چھینا، چھوٹا تیالا۔ استاد جی ٹیم، اویس کنگ ٹیم لے آ، کنگ، آ جا شہزادیا، آ جا ببر شیرا، آ جا۔ سیانے کہندے موہریاں نہ کہنا کدے وی پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ شکایت دا۔ سانجھی وٹ توں بناں پچھیاں رکھ کدی وڈھیے نہ، گھر وچ بہہ کے تے گال کدی کڈھیے نہ، تے ماریے نہ بھانی کدی ہوندے ہوئے ساک نوں، اگ بالن ڈاہیے نہ کدے وی جواک نوں، تے موت دے شریک گھر جانوں کدی رہیے نہ، اپنے توں وڈے نوں مندا بول کدی کہیے نہ، تے سفر دے وچ نئیوں بہتا کھائی دا، تے نت سوہرے جا کے قدر نئیں گھٹائی دا، تے اولاد دا نہ مہنا دئیے کدے بانجھ نوں۔ چغلی تے شک سجنو توڑ دیندے سانجھ نوں، چغلی تے شک سجنو توڑ دیندے سانجھ نوں۔ Welcome, welcome. ساڈے عزتاں لجاں والے پردھان، ساڈے پنڈ دی مہان پگ، چودھری غلام دستگیر نمبردار، نام ہی کافی ہے۔ ویلکم جناب چودھری صاحب، تشریف آوری دا شکریہ۔ امجد جٹ چھینے دے شیر۔ لؤ ٹیم گراؤنڈ وچالے آ گئی، اک واری تاڑی ٹکا کے آؤن دیو پنجابیو سارے۔ موہری لگا ہویا منڈا بلال شمسی، آ گیا شہیاد جٹ، رانا عمران بھولا 27 چک والا، آ گیا توحید باہلا 62 چننکے والا، چودھری یامین باہلے دا چیلا، آ گیا منڈا حسنین طیب، 52 ملاں پور، عابد فوجی، استاد بشار رندھاوا جی، آ گیا چھوٹا بیسی میدان دے وچ، آ گیا علی باہلا میدان دے وچ میرے مترو، آ گیا میاں مقدس۔ او جنہے کینیڈا دے وچ وی بہہ جا بہہ جا کروائی اے، اک واری تاڑی ٹکا کے آؤن دیو پنجابیو سارے۔ چیچے طور تے دھنواد کردے آں چودھری نعیم جنجوعہ صاحب دا وی، اور جاں بڑوں دے نال لمبردار جی پجے ہوئے آ۔ اور دوجے پاسے 366 گھڑیاں اور استاد علی رندھاوے دی تیار کیتی ٹیم۔ بندے باہر آ جاؤ، گراؤنڈ ویہلا کرو بھائی جان، گراؤنڈ ویہلا کرو، برائے مہربانی۔ ریکویسٹ آ عزتاں والے ویراں اگے، مہربانی فرماؤ۔ خاندانی بندے ترلا ای من لیندے ہوندے آ، آ جاؤ باہر۔ گراؤنڈ میچ شروع کراؤ استاد محترم، میچ شروع کراؤ۔ چودھری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ بسرا صاحب دی محبت، بسرا صاحب دے آل پروار دا پیار اے۔ جناب چودھری غلام دستگیر نمبردار دی محبت، چودھری محمد سرور نمبردار، چودھری علی اکبر باؤ باجوہ، چودھری محمد افضل بسرا، مون وڑیچ، استاد نصیر جٹ، ایہہ پوری اک چین چلدی اے۔ استاد نصیر جٹ، استاد ناجی وڑیچ، استاد رانا سیف، ساڈا عزتاں والا ویر چودھری نعیم جنجوعہ، ایہہ سارے اوہ قابل عزت، قابل احترام اس دھرتی دے مہان سپوت آ، جنہاں دیاں محبتاں، پیار پریتاں دے نال بلے بلے دا ماحول بندا اے۔ عزتاں لجاں والے اس دھرتی دا مہان خاندان، بہت شکریہ بسرا فیملی دے سارے عزتاں لجاں والے پردھاناں دا۔ میچ شروع کراؤ جی ہن۔ میچ شروع جی کامران صاحب۔ لؤ جی، میچ آپاں جیہڑا شروع کرا دئیے، مہربانی کر کے سمیں دا ناس نہ کریے۔ علی سمراج اس سمیں میدان دے وچ، گراؤنڈ دے وچ پج گیا۔ چودھری یامین باہلا صاحب، ساڈے 62 جیم وچ چننکے والے چودھری شاہجہان باہلا۔ لؤ میدان دے وچ رانا عمران بھولا، اویس جٹ چھینے دا چیلا، تھوڑا انفٹ اے، رب سوہنا تندرستی بخشے، رب سوہنا سلامتی بخشے۔ ایہہ کھڈاری بہت وڈا اے۔ اور مطلوب علی مطلوبہ، ایہہ 47 کتراواں پنڈ والا، ایہہ اوہ انٹرنیشنل کبڈی کھڈاری اے جنہے 2013 دے وچ سکھویر سراواں ورگے کھڈاریاں نوں سو چوٹی چوٹی دے جپھے لائے ہوئے آ۔ ایہہ وڈا مل اے کھیڈ کبڈی دا۔ مطلوب علی مطلوبہ، ایہہ 47 کتراواں والا۔ اور مطلوبے دے رنگ دا جیہڑا بندہ وی ہوندا اے، استاد تنویر جی، اوہنوں آپاں سارے جیہڑے چھوٹا مطلوبہ کہہ دیندے آ۔ ایہہ وڈا نام اے مطلوب علی مطلوبہ، 47 چک کتراواں دی دھرتی میرے مترو۔ اور جناب چودھری نعیم جنجوعہ صاحب اور جناب اوہناں دے نال جنے وی سجن متر پجے ہوئے آ اور لمبردار صاحب ساڈے آئے ہوئے آ، استاد ناجی وڑیچ جی، دھنواد کردے استاد محترم، چیچے طور تے جی آیاں نوں آکھدے آ، ملک عبدالرشید صاحب اور جناب اوہناں دے نال صاحب کمبوہ صاحب، 42 لوپوکی والے اور استاد ناجی وڑیچ جی، انشاءاللہ ایم پی اے ملک عبدالرشید صاحب، پی پی 116 امیدوار برائے صوبہ اسمبلی، انشاءاللہ آؤن والے الیکشن دے وچ ایم پی اے دا الیکشن لڑن گے ملک عبدالرشید صاحب۔ بہت شکریہ، ساڈے سٹیج دی زینت بن گئے آ گدی نشین دربار عالیہ چودھری ریاض محمود بسرا، اوہناں دے نال ساڈے پنڈ پنڈ دی بریاں دے پردھان جناب چودھری غلام دستگیر نمبردار، جناب چودھری اکبر علی باہو باجوہ، استاد ناجی وڑائچ، چودھری صاحب کبو 42 گابے لوپوکی، چودھری رضوان جٹ 42 گابے لوپوکی، چودھری خالد محمود بسرا، چودھری شہزاد محمود بسرا، چودھری اظہر محمود بسرا، چودھری اصاف بسرا، چودھری ماسٹر بسرا، جناب چودھری عثمان کالو، چودھری وسیم اکمل بسرا، چودھری سوبان بسرا، چودھری زہیب مان جٹ، چودھری عادل بسرا، چودھری ولید بسرا، چودھری عمر فاروق بسرا، چودھری فہد محمود بسرا۔ ایہہ بسرا فیملی دے سر تے اس کبڈی دی۔ فرخ ریاض کالو، ساڈا کبڈی دا سٹار، اوس وی۔ ایہناں چینلاں تے اج والا جیہڑا میچ آ لائیو دکھایا جانا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر لائیو نظارہ تکن گے۔ لو جاف لین تیار ہو گئی۔ اودھرلے پاسے ایس سمیں تیمور قصائی، رانا فہد اور مطلوبہ کھتراماں والا، نال تیک رندھاوا 28 والا کھڑ چکا اے اور ایدھرلے پاسے علی سمرا ورگے اور چھوٹے ویسی ورگے جاپھی آ۔ ایس سمیں دیکھدے آں وی پہلی کبڈی ٹیک دھرتی مارو متھا، او کیہڑا گبھرو پاتا وچ میدانے تے ریفری دی سیٹی جیویں جنگ دا اعلان۔ او درشکاں دی آ گئی یارو مٹھی وچ جان، پوے جدوں پہلی کوڈی ہونا شور چاہیدا۔ او گلاں نال نئیں کوڈی کھیڈی جاندی، او پٹاں وچ زور چاہیدا۔ ویلکم جناب، خوش آمدید، قابل عزت، قابل احترام چودھری نعمان اشرف پاکستان واوڈا، چودھری سلمان جنجوعہ، نعیم جنجوعے دے ویراں نوں جی آیاں نوں کہنے آں، ویلکم کہنے آں۔ حسنین طیب، حسنین طیب۔ لو سامنے اس سمیں میدان دے وچ ایہہ علی رندھاوے دا چیلا میرے مترو، ایہہ رانا فادی میرے مترو، لا تگڑا جپھا پوائنٹ the وادھا کردا ہویا۔ رانا فہد، رانا بھولا۔ نمبر کیہدا جی؟ نمبر استاد غلام محمد گامی، استاد اشتیاق تلونڈی والے۔ نمبر کیہدا جی؟ نمبر ریڈر دا، نمبر ہو گیا رانے بھولے دا۔ Hello, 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 hello. Welcome جناب چودھری فاروق 301 والے، چودھری نعیم جنجوعے دے پیار بھرے سدے تے ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ ست بسم اللہ، آ گیا منڈا۔ لو کبڈی کہندے عتیق مہر پا رہیا، پاکستان آرمی دا کہندے رشین ٹینک آ بائی تنویر بلا جی۔ ایہہ منڈا کہندے رشین ٹینک کہندے آ۔ ایہہ منڈے دے موٹے پٹ آ، تے چوڑی چھاتی آ، ہو باہلی جان آ، تاڑی مارو ٹینک واسطے۔ ہو رشین ٹینک انک دا وادھا کردا ہویا۔ لو سامنے شاندار انک دا وادھا کر گیا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ لو سامنے فیر ریڈ علی بالا پا رہیا کبڈی۔ ایہہ یامین بالے دا سب توں چھوٹا پت اے جو میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ چودھری شاہ جہان بالا صاحب دبئی والے بہت مان کردے آ آہ گبھرو دی کھیڈ تے۔ لو سامنے چاراں دے وچوں دیکھنا اے، آؤ کیہدے نال ہوندی اے ٹکر۔ اک پاسے مطلوبہ، پر دوجے پاسے عتیق رندھاوا میدان دے وچ ڈک لین دی ٹرائی کردا ہویا اے، پر علی اس سمیں شاندار انک دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ، لو بلال جٹ پا رہیا کبڈی میدان دے وچ۔ لو منڈا پدھری والا جٹ۔ آ جناب ایس سمیں کہندے منڈا جٹاں دا، ٹیک دھرتی مار متھا، ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں کہندے حاجی شاہد صاحب اس گبھرو دے کہندے پروموٹر آ، حاجی لیاقت صاحب جھیٹیاں والے، حاجی شاہد صاحب، اوہناں دا منڈا ایس سمیں کہندے انک دا وادھا کردا۔ استاد عتیق ورک دا مان ایس سمیں انک دا وادھا کر گیا۔ حسنین طیب فیر آ گیا۔ لو سامنے ایہہ طیب حسنین، ایہہ 52 ملا پور پنڈ والا کہ پٹاں دے نال پٹ نیں کھہندے، آؤ ڈولیاں نوں یارو ہتھ نئیں پیندے۔ آؤ کیہڑے پنڈ دا گبھرو سوہنا، ایہہ انگلاں کر کر لوکی کہندے۔ اک پاسے شانی گجر، یاری غلام دستگیر لمبردار صاحب، آہ بناں ڈھول توں بھنگڑے پیندے آ، اج بناں چلھیاں توں اگ نکلدی اے۔ لو استاد تنویر جی، ریڈ فاروق قصائی دی۔ چلو قصائیا، کہندے قصائی بھورا نئیں کردا رعایت، بھاویں بنیا ہووے بھرا، کلو گوشت پائیا ہڈیاں اکھ بچا کے دیوے پا۔ ایہہ آ منڈا قصائی، چل وی فاروق قصائی، ایدھر پراہنے وی چودھری فاروق 301 والے، چھوٹا ویسی، عام جے چھینے دا مان آ منڈا چھوٹا ویسی، آ گیا کبڈی پاؤن واسطے، آ گیا منڈا فیر اک واری بلال شمسی، اک کنی تے مطلوبہ، دوجی کنی تے کھڑا وا۔ منڈا رانا فہد تے اک کنی تے قصائی۔ کیہڑا منڈا لگوگا، کیہڑا منڈا ڈک پاؤگا؟ آہ لگا منڈا تیمور قصائی، بلال شمسی تے تیمور قصائی۔ قصائی، بھڑ پے گئے نیں سانھاں دے، کبڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ نمبر ہو گیا بلال شمسی دا۔ پر دوجے پاسے آ میاں مقدس آ میرے مترو دا ہویا۔ آہ لا تگڑا جپھا حیدری کبڈی کلب دے حصے اور لکھاں دے انک دا وادھا کر گیا اے اور ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ لے بئی، جیہنوں جیہنوں کبڈی دا سواد آ رہیا، اک واری قادرآباد پنڈ واسطے تاڑیاں ہون دیو زوردار سارے۔ لؤ سامنے ریڈ، رانا عمران بھولا، ایہہ استاد امجد چھینے دا چیلا، پر دوئے پاسے مطلوبے دی ہک تے ماردا ٹچ، آہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ آہ استاد ناجی وڑائچ جی اور استاد نصیر جٹ جی، وڈا دھنواد اے۔ جناب چودھری نعیم جنجوعہ صاحب، آہ منڈا میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ لو گھڑواں سریر اے کہ مل پین سریراں دے، آہ جنہاں لائیاں محنتاں اٹھ کے، ہے دھن زور زباناں دا، آہ جیہڑے لے جان بھریا میلہ لٹ کے، آہ لے جان بھریا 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 لٹ کے۔ آہ توحید والا، پر دوجے پاسے عتیق مہر، آہ لکھاں دے انک دا وادھا کردا اے۔ لو جی، ریڈ علی والے دی میدان دے وچ اے۔ علی والا، چودھری یامین والے دا پت۔ چل ببر شیرا، چار جاپھی، اک توں ودھ کے اک تنکڑ علی رندھاوے دے۔ مطلوبہ اک کنی تے کھڑا، رانا فہد لگا ای، رانا فہد تے والا۔ نمبر ہو گیا والے دا۔ چودھری غلام دستگیر نمبردار دا میلہ، چودھری محمد سرور نمبردار دا میلہ، چودھری علی اکبر باہو باجوے دا میلہ، حاجی چودھری محمد افضل بسرا دا میلہ، ساڈے سوہنے بابا جی، بابا جی چودھری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ دا میلہ، کبڈی جٹاں دا پت۔ چھوٹا ویسی لگا ای، چھوٹا ویسی، ایہہ چھوٹا کنگ، چھوٹا ڈونڈی والیا، آ تیرا پیر بھائی دھوڑاں پٹی جاندا۔ جیو جٹا، چک تا گھڑے توں کولا جٹ نے۔ نعیم جنجوعہ صاحب پوری محبت کردے ہوئے، استاد نصیب جٹ پاکستان آرمی دے کوچ، پورا پیار ونڈدے ہوئے بابا جی ریاض محمود بسرا تے ریاض محمود بسرا دیاں ساریاں پگاں، چودھری خالد محمود بسرا، چودھری شہزاد محمود بسرا، ایہہ عزتاں لجاں والا پورا پروار بسرا فیملی، محبت پیار پریت دا بہت سارا شکریہ ماں کھیڈ کبڈی دے نال۔ لو پہلی واٹر بریک ہو چکی آ، پوائنٹ اک واری آپاں سانجھے کر دئیے۔ پہلی واٹر بریک دی جناب چودھری ریاض بسرا صاحب اور جناب اوہناں دے نال چودھری غلام دستگیر لمبڑدار صاحب، چودھری سرور لمبڑدار صاحب اور جناب اوہناں دے نال چودھری محمد افضل بسرا صاحب۔ بہت وڈا استاد ناجی وڑائچ جی، رب صاحب کبو جی، اور جج آرام دے پل نیں اور پہلی واٹر بریک دے پوائنٹ جی کبڈی کلب دے 9 پوائنٹ۔ اک واری تاڑی آؤن دیو زوردار سارے۔ اور ساڈے لائیو میڈیا جناب لائیو کوریج، اک اک پل، اک اک لمحات جی، اور جناب چودھری محمد افضل بسرا صاحب اور جناب چودھری سرور لمبڑ رندھاوے دا چیلا، پر سامنے جھاراں دے وچوں ایہہ رانا فہد، ایہہ منڈا رجپوتاں دا کہ سانوں اپنیاں باہواں اتے مان بئی۔ آہ جیہڑے موڈھیاں دے اتوں سیگے تھکدے، آہ مٹھیاں چ میچے ہوئے آ۔ ساڈے علاقے 301 دی وڈی پگ، چودھری فاروق صاحب 301۔ آ گیا قصائیاں دا پت۔ چل فاروق قصائی، فاروق قصائی، آ لگ گیا منڈا، آ لگ گیا۔ فیر ای سٹ لیندے۔ قصائیاں دے وچ کوئی گل ہوندی آ۔ کبڈی پاؤن واسطے چودھری فاروق صاحب، ویکھو ذرا کبڈی بلال شمسی دی۔ ال 354 قادرآباد مان کردی اپنے پروہنے چودھری فاروق 301 والے تے۔ کبڈی بلال شمسی دی۔ آ لگا رانا۔ آ لگا عتیق رندھاوا، پنڈ منڈے دا 328، اور ٹوبے دے لاگے، اور ڈورا کبڈی کلب نال منڈے دا واسطہ۔ لو زور لگدے ہوئے عتیق رندھاوا 28 والا تے شمسی، اور سماں بیتدا ہویا اور پوائنٹ جاپھی دا ہویا۔ جناب چودھری غلام دستگیر نمبردار صاحب سواد لیندے ہوئے کھیڈ کے دا اشارہ، گیند نہ ہاکی نہ بلا، آؤ گیند نہ ہاکی نہ بلا، آؤ ساڈی کھیڈ کبڈی، کلے نہ کے بائی بائی کہندے متراں، ساڈی کھیڈ کبڈی کلے نہ۔ آ کے بائی بائی کہندے متراں نوں، آ کے بائی بائی کہندے متراں نوں۔ اودھر وڈے مل بھڑ پئے، او وڈے مل بھڑ پئے متراں نوں۔ اودھر وڈے مل بھڑ پئے، او وڈے مل بھڑ پئے۔ آؤ سامنے ایہہ مطلوب ولوں ساڈے دونوں کمنٹیٹراں واسطے جو کھلے مان آئے، کھلی سیوا آئی ہے۔ آ گیا۔ جدوں تنگ آ، تیرے 3 من دے پٹ نوں اک منڈا لگ گیا۔ ایہہ آ والیاں دا پت، ایہنوں کہندے آ توہا۔ والا عتیق مہر نوں قابو کر گیا۔ اویس کنگ دا پیر بھائی اودھر آ گیا یامین رانا، رانے فہد دا وی ناں بولدا کبڈی دے گراؤنڈاں دے وچ۔ علی، نعرہ حیدری۔ لؤ سامنے علی والا پوائنٹ the وادھا کردا ہویا ہے۔ لے بئی توحید والیا، جان والا صاحب ہوراں ولوں 1000 روپیہ تیرے واسطے مان ہے، سیوا ہے۔ حوصلہ وچ ہوندے نہیں او علاج سٹاں دے، پر پنڈ دے۔ ایہہ بلال جٹ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا ہے۔ حسنین طیب، چل وی ببر شیرا، حسنین طیب دی آئی آ کبڈی۔ چار جاپھی، اک توں ودھ کے اک دھڑاکڑ۔ رانے فہد ورگے شیر، اگے رندھاوے ورگے ہیرے، اگے آ ویکھ لگا رانا فہد۔ لیکن حسنین طیب، ناں بولدا منڈے دا کبڈی دے گراؤنڈاں دے وچ۔ پنجاب دے گنویں چنویں پلیئراں دے وچوں اک وڈا ناں حسنین طیب۔ آ گیا قصائیاں دا پت فاروق قصائی، چوہدری غلام دستگیر نمبردار، رہندی دنیا تک ناں رہنا قادر آباد دا۔ استاد نصیر جٹ، استاد ناجی وڑائچ، استاد رانا سیف۔ آئے ہائے، منڈے نے لک بھر لیا سی، لیکن نمبر قصائیاں دے منڈے دا۔ جیو چوہدری غلام دستگیر نمبردار جی، ویکھو ذرا۔ چوہدری سرور نمبردار جی، ویکھو ذرا۔ چوہدری علی اکبر باؤ باجوہ، چوہدری محمد افضل بسرا، بابا جی گدی نشین چوہدری محمد ریاض محمود بسرا تے پوری بسرا فیملی۔ لؤ سامنے ریڈ عمران بھولے دی۔ آہ منڈا رجپوتاں دا، رانا صاحب تہاڈی برادری والا منڈا، پر دوجے پاسے لو ڈبل ٹچ دی اپیل کردا ہویا ہے، پر ریفریاں دا فیصلہ جیہڑا اوہ منن یوگ ہوئے گا۔ لو پوائنٹ کہندے جیہڑا جاپھیاں دے حصے چ آ جڑیا، پوائنٹ the وادھا کر گیا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ اور اتلے کلب دونے آپاں ضرور سد لئیے۔ عتیق رندھاوا لا تگڑا اپنی ٹیم دے کھاتے لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا۔ اور تنویر بھائی، آپاں اتلیاں ٹیماں جیہڑیاں اوہ وی ضرور سد لئیے۔ بھا جی، پہلے ہاف دے وچ دوسریاں دوویں ٹیماں گراؤنڈ چ آیو۔ لائٹنگ صرف ایمرجنسی واسطے آ بئی خدا نہ خواستہ لیٹ ہو جائیے، ایہہ ٹورنامنٹ ٹائم نال مکاؤنا۔ تے ریویو لیا جی، دیکھ لو، دیکھ لو، جلدی جلدی کر لو۔ تے سارے ویراں نے اک واری دعا وی کرنی آ دل دے اندر۔ انشاءاللہ، انشاءاللہ مالک دل دیاں اندرلیاں سندا۔ ساڈے شہزاد اکمل فلائنگ ہارس دے سٹ لگی کل، اللہ پاک جلدی توں جلدی اوس شہزادے نوں صحت یاب کرے، گراؤنڈاں دا شکار بنے۔ عدیل بلٹ، بلٹ تے میاں مکبا، آ بلٹ نوں روکن والا، آ بلٹ نوں روکن والا، ہاؤس آف ٹائر شیر پنجاب، عباس بٹ مٹھو جٹ دا بلٹ، آ روکن والا میاں مقدس ہے، میاں مقدس ہے، استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ، استاد امجد چھینا، عباس کنگ دا پیر بھائی، میاں مقدس، مقدس، مقدس۔ ایویں نہیں کینیڈا تک ناں بولدا میاں برادری دے شیر پت دا۔ جیو بسرا فیملی، جیو چوہدری غلام دستگیر نمبردار، جیو چوہدری فاروق صاحب، تہاڈیاں محبتاں۔ ہو جی ٹیماں اگلیاں۔ ایہہ کہندے ہوندے آ جیویں مقدس نے جپھا لایا۔ میاں ادھر آ میاں، میاں مقدس کتھے آ؟ مقدس ادھر آ جا۔ میاں اوہ سامنے سٹیج تے جا، ادھر میرے ول دے، اوہ سامنے۔ اوہ ساڈے پردھاناں کول جا، ساڈے پنڈ دے نمبردار چوہدری غلام دستگیر نمبردار جی، استاد محترم۔ لؤ، ایہہ جیہڑے ساڈے چوہدری غلام دستگیر لمبردار صاحب، چوہدری سرور لمبردار صاحب اور جناب اوہناں دے نال نال چوہدری علی اکبر عرف باؤ باجوہ صاحب اور چوہدری ریاض محمود بسرا صاحب، گدی نشین دربار عالیہ، بہت وڈا دھنواد ہے۔ چیچے طور تے علاقے دے وچ سر کٹویں نام، اچے سچے نام ہے میرے مترو۔ لو، پہلے ہاف سمیں دے وچ حیدری کبڈی کلب دے انک جیہڑے 12 اور علی رندھاوا کبڈی 366 گھڑیاں، 16 پوائنٹ۔ اک واری تاڑی بندی تے زوردار باب عباس بٹ اور جناب مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان اور جناب استاد تے مل ہوئے آ کھیڈ کبڈی دے، جنہاں اپنے ویلے دے وچ دنیا بھر دے وچ بلے بلے کروائی آ، بہہ جا بہہ جا کروائی آ۔ اور گل کریے استاد ناجی وڑائچ، پاکستان واپڈا، اوہناں نے وی دنیا بھر دے وچ بہہ جا بہہ جا کروائی آ۔ اور استاد نصیر جٹ جی، اوہناں نے وی اپنے ویلے دے وچ اپنے ناں دا لوہا منوایا اے۔ بہت شکریہ۔ ساڈے اس میلے نوں کراؤن والیاں پگاں، چوہدری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ صوفی محمد یعقوب سرکار، 354 قادر آباد، بسرا فیملی the اک اک فرد اوہ شکریہ دا مستحق آ۔ بہت شکریہ۔ تعریف دے مستحق او ساڈے عزتاں لجاں والے جناب چوہدری ریاض محمود بسرا تے بسرا فیملی۔ لو عین کہندے نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ بہت شکریہ۔ ساڈے عزتاں لجاں والے پردھان جناب قابل عزت قابل احترام چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر المعروف باؤ پانچواں، میرے عزتاں لجاں والے پردھاناں ولوں ساڈے کمنٹری باکس دے وچ انعام اپڑیا۔ کبڈی پاؤن واسطے آ گیا عتیق مہر۔ چلو مہراں دیا شہزادیا پتا، پا ہاں ذرا کبڈی۔ چھوٹے سائیڈ تے ہووو بیٹا، او سائیڈ تے ہووو۔ عتیق مہر، او چھوٹے سائیڈ تے ہو جا ویرے۔ عتیق مہر لگا ہویا جی منڈا۔ میاں مقدس آ گیا، چھا گیا میاں فیر اک واری۔ تیجا جپھا، تیجا جپھا میاں مقدس دا۔ نمبر ہو گیا میاں مقدس دا۔ کنگ آ چونڈی لاتی اپنے پیر بھائی نوں۔ پیر بھائیا، سٹارٹ ہونا پینا۔ جے کیالے کپ لجانا نا تے پترا جپھے کرنے پینے آ۔ آ گیا منڈا علی والا۔ لو سامنے ریڈ علی والے دی میدان دے وچ پیندی ہوئی اے۔ اور جناب چوہدری غلام دستگیر لمبردار صاحب اور جناب اوہناں دے نال چوہدری اکبر علی عرف باؤ باجوہ جی اور جناب چوہدری ریاض محمود بسرا صاحب، گدی نشین دربار عالیہ، اوہناں ولوں تناں کمنٹیٹراں واسطے وڈے مان آئے آ، وڈی سیوا آئی اے۔ بہت بہت زیادہ thank you, وڈا دھنواد اے تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی سیوا دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ جی۔ لو سامنے ریڈ، ایہہ قصائیاں دا پت، ایہہ فاروق قصائی، توحید والا کردا ٹرائی، پر پوائنٹ جیہڑا اور ریڈر دے حصے جڑ گیا، شد رنگ دا وادھا کر گیا۔ اگلی ریڈ رانے عمران بھولے دی۔ او بھولا آ گیا، بھولا آ گیا۔ رانا فہد، عین سواد آ کھیڈ کبڈی دا۔ او منڈا عتیق رندھاوے نوں ٹچ لا کے واپس اپنے پالے پجدا ہویا۔ بہت شکریہ چوہدری علی اکبر بسرا، ساڈا عزتاں والا پردھان، محبت پیار پریتاں دا بہت سارا شکریہ چوہدری علی اکبر بسرا۔ آ گیا، آ گیا تلونڈی والے دا شیر، عتیق ورک دا منڈا شاگرد، اشفاق جٹ دا پیر بھائی، آ ماریا ٹچ تے نمبر ہو گیا بلال جٹ دا، نمبر ہو گیا علی رندھاوے دا۔ ون آیا ای۔ لو سامنے ریڈ، ایہہ منڈا جٹاں دا کبڈی پا رہیا اے۔ چوہدری یامین والا بہت مان کردا اے۔ چوہدری شاہجہان والے دا بھتیج، ایہہ علی والا کبڈی پا رہیا میدان دے وچ۔ اودھروں ران والا وی گراؤنڈ دے وچ دور ہو گیا اے، پر دوجے پاسے ایہہ منڈا رجپوتاں دا، ایہہ رانا فہد۔ اپنا انعام لے لے، دھکا دے کے باہر کڈھیا۔ لو بھائی، پیسے نہ اتے سٹی۔ ہلو، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا عتیق مہر۔ چل وی مہرا ببر شیرا، کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ جی۔ بہت شکریہ جناب چوہدری اوصاف بسرا، بسرا صاحب، محبتاں دا شکریہ۔ عتیق مہر، ادھر فیر اک واری امجد چھینے دا شیر لگا، نمبر ہو گیا عتیق مہر دا، نمبر ہو گیا عتیق مہر دا۔ کبڈی پاؤن واسطے رانا بھولا، رانا بھولا، چل راجپوتا پا کبڈی، رانے بھولے دی کبڈی۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے ڈک پاؤ گا؟ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے۔ 2 نمبر توں لگا رانے بھولے نوں، نمبر ہو گیا رانے بھولے دا، نمبر ہو گیا استاد امجد چھینے دے۔ دے شیر دا۔ جی استاد محترم۔ اوہ منڈا کہندے بھولا انک دا وادھا کردا ہویا۔ حاشر بصرہ ساڈے چھوٹے چودھری اوہناں ولوں وی انعام دتے جا رہے آ۔ کاسی پنوری پنڈ والا قصائی آ گیا۔ استاد علی رندھاوے نوں مان آ ایہدی کھیڈ تے۔ منڈا کہندے فاروق قصائی، تیمور قصائی دا ویرا کبڈی پاؤندا ہویا۔ جاپھی چار، عین چوٹی دے تیار آ کہ دو نمبر دا بندہ وی بھیڑا، او دو نمبر دا دھندا وی بھیڑا۔ صاحب کمبوہ جی، او پاؤن لگ گیا۔ استاد غلام بخش بٹ the مان، او منڈے دیاں کینیڈا تک دھماں۔ ہائے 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 او، پر قصائی تاں او پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ پوائنٹ قصائی دا ہویا۔ لؤ سامنے ایہہ شاندار انک دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے کہ بناں جگروں نہ میدان وچ ریڈ پیندی تے بناں جگروں نہ بگانے پت ڈھائے جاندے۔ ایہہ کھیڈ نہیں ہاکیاں تے بلیاں دی، ایتھے ہک دے زور نیں لائے جاندے، ایتھے ہک دے زور نیں لائے جاندے۔ لؤ علی والا پوائنٹ the وادھا کردا ہویا۔ اتلے کلب دونے، استاد نصیر جٹ جی اپنا کلب سد لئیے گراؤنڈ دے وچ اور دوئے پاسے کالو دی، 357 کالو دی وی ٹیم جیہڑی گراؤنڈ وچالے آ جاوے۔ پر سامنے ٹکر کہ اج ٹکرے نیں ہانیاں نوں ہان مترو، ہیگے ودھ ودھ گبھرو جوان مترو۔ اور راجا کھیلا لکھی جاوے گل لکھ لکھ دی، او دھم پے گئی جے قادرآباد والے کبڈی کپ دی۔ او دھماں پئیاں ہوئیاں، دھماں پئیاں ہوئیاں۔ ہو بھولے دی ریڈ، درشکاں دا وڈا اج اکٹھ ہو گیا۔ ہو میلہ قادرآباد والا کہندے پورا اٹ ہو گیا۔ ہو بھولا تے قصائی، پر منڈا کہندے بھولا رجپوتاں دا منڈا انک دا وادھا کردا ہویا۔ صاحب کمبوہ صاحب، چوہدری غلام دستگیر نمبردار صاحب، بہت شکریہ۔ تناں کمنٹیٹراں واسطے انعام اپڑے آ۔ چوہدری علی اکبر باجوہ صاحب، بہت شکریہ۔ چوہدری فاروق صاحب 301 والے، اور نظارہ لیندے ہوئے کھیڈ کبڈی دا، کبڈی تیک مہر دی، اور بول، او بھائی تنویر بلا صاحب اوہناں دے۔ چل وی ببر شیرا، مہراں دا پوتا ای، پتل کدی نہیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بھڑکنا شیراں دے وانگوں۔ امجد چھینے دا شیر لگا ای، نمبر ہو گیا عتیق رندھاوے دا، گھنیے والے رندھاویاں دا منڈا، دھوڑاں پٹی جاندا ٹیم بنا کے۔ آ گیا والیاں دا پت، مطلوب علی مطلوبہ، کھتراں والا، راجپوتاں دا شیر، رانا فہد اک کنی تے، چوہدری صاحب کمبوہ رضوان جٹ لوپوکی والے، آ دیکھ ذرا کبڈی، رانے فہد نوں ماریا ٹچ تے نمبر ہو گیا والیاں دے منڈے دا۔ بابا جی ریاض محمود بصرہ، گدی نشین دربار عالیہ، کبڈی پاؤگا عدیل بلٹ، چوہدری فاروق، 301 والے، چوہدری نعیم جنجوعہ، ساڈے بھائی اکبر علی باؤ باجوہ تے ساڈے پنڈ دی پریا دے پردھان چوہدری غلام دستگیر نمبردار جی۔ ویکھو ذرا کبڈی، میاں مقدس لگا سی لیکن ٹچ ماریا چھوٹے ویسی نوں، نمبر ہو گیا عدیل بلٹ دا۔ سامنے ریڈ بھولے دی پین جاری میدان دے وچ اور چیچے طور تے دھنواد کردے آ چوہدری ریاض محمود بصرہ صاحب، گدی نشین دربار عالیہ اور جاں برادرا چوہدری غلام دستگیر بصرہ لمبردار صاحب، بہت وڈا دھنواد ہے۔ لؤ سامنے ٹکر، ایہہ ریفریاں دا فیصلہ منن یوگ ہوئے گا، ریفریاں دا فیصلہ جیہڑا اوہی منن یوگ ہوئے گا۔ ساڈے عزتاں لجاں والے پردھان چوہدری حاجی محمد افضل بصرہ، چوہدری علی اکبر بصرہ، ساڈے عزتاں والے پردھان، ساڈے سٹیج دا شنگار بنے۔ ست بسم اللہ، جی آیاں نوں، welcome, welcome, welcome. Chaudhry فاروق صاحب 301 والے، ساڈی ٹورنامنٹ کمیٹی نال محبتاں پیار پریتاں ونڈن والے، کمنٹری باکس دے وچ محبتاں ونڈن والے، بہت شکریہ۔ بصرہ فیملی دے عزتاں والے لوکاں دا بہت سارا شکریہ۔ کبڈی قصائیاں دے پت دی، چل وی فاروق قصائی، اک کنی تے چھوٹا ویسی، صاحب کمبوہ رضوان جٹ جی۔ دیکھو ذرا کبڈی، میاں مقدس لگ گیا فیر اک واری فیر۔ بھائی اشتیاق تلونڈی والا، تلونڈی والا، تلونڈی والا کہندا ڈبل ٹچ، کوئی مل نہیں کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ اگلیاں ٹیماں نہیں آئیاں ہجے تک بھا جی، ٹیماں نہیں آئیاں، ٹیماں بھیجو اگلیاں ٹیماں۔ استاد نصیر جٹ قادرآباد، قادرآباد دی ٹیم گراؤنڈ دے وچ آؤ، کالو دیہی دی ٹیم گراؤنڈ دے وچ آؤ، کالو دیہی دی ٹیم گراؤنڈ دے وچ آؤ۔ لالا ذوالقرنین دیو جٹ، چوہدری اختر دیو جٹ۔ شرارتیا جی، ٹیم لیاؤ گراؤنڈ دے وچ، کالو دہی۔ تے دوجے پاسے ساڈا اپنا پنڈ، چودھری غلام دستگیر نمبردار دا پنڈ، چودھری محمد سرور نمبردار دا پنڈ، چودھری علی اکبر باؤ باجوے دا پنڈ، چودھری محمد افضل بسرا دا پنڈ، ساڈے سوہنے بابا جی، بابا جی صوفی محمد یعقوب سرکار دے گدی نشین دربار عالیہ، چودھری ریاض محمود بسرا، ساڈے عزتاں لجاں والے بسرا فیملی the پنڈ، بلے بلے قادر آباد دی، استاد ناجی وڑائچ۔ جی ٹھیک، جی ٹھیک۔ چودھری شہزاد محمود بسرا، چودھری خالد محمود بسرا، چودھری اظہر محمود بسرا، سارے ساڈے عزتاں لجاں والے پردھان، چودھری اوصاف بسرا، ایہہ سب ساڈے ویر آ، عزتاں لجاں والے پردھان آ، جنہاں دیاں محبتاں پیار پریتاں اس میلے دے نال آ۔ لو استاد، آپاں پوائنٹاں دی جانکاری دے دئیے۔ آہ تیسری واٹر بریک تے 19 پوائنٹ آ حیدری کبڈی کلب دے اور علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں دے پوائنٹ آ 26۔ تاڑی مارو اک واری بھرپور تاڑی۔ لاؤ 26۔ تاڑی، تاڑی آؤن دیو۔ 19-26، 19-26 ہوئی پئی اے اور میدان دے وچ بسرا برادری دا بہت وڈا دھنواد کردے آں۔ ایتھے استاد بلا جی، اک گل آپاں ضرور کہہ دئیے کہ چودھراں جے کرو تے چرچے نئیں ہوندے تے لڑائیاں جے کرو تے پرچے نئیں ہوندے۔ سانوں دسیا بسریاں قادر آباد والیاں نے، او کبڈی دے کپ کرائیے تے خرچے نئیں ہوندے، ایہہ کبڈی دے کپ کرائیے تے خرچے نئیں ہوندے۔ چودھری ریاض محمود بسرا صاحب، گدی نشین دربار عالیہ، بہت وڈا دھنواد اے اور علی والا پوائنٹ the وادھا کردا ہویا اے۔ لو منڈا والیاں دا ایس ویلے انک دا وادھا کیتا۔ ایدھر ٹائم آؤٹ دی منگ کیتی گئی آ۔ سو بینتی آ، میچ چلدا رہن دیو۔ لمبڑدار صاحب بیٹھے ہوئے آ، چودھری سرور لمبڑدار صاحب، چودھری غلام دستگیر لمبڑدار صاحب، چودھری علی اکبر عرف باؤ باجوہ اور بسرا برادران بیٹھے ہوئے آ اور سبحان بسرا صاحب، حاشر بسرا صاحب، سب بسرا برادران دا دھنواد اے۔ جناب چودھری ریاض محمود بسرا، چودھری اظہر محمود بسرا، ایہہ قادر آباد والے بسریاں نے میلہ کروایا۔ اج کہندے دھرتی قادر آباد دی آ۔ چودھری صاحب کمبوہ صاحب، 42 لوپوکے والے پجے ہوئے آ۔ شکریہ استاد ناجی وڑائچ صاحب اور جناب لمبڑدار برادران سب دا دھنواد اے۔ استاد نصیر نوں، استاد نصیر جی، یارا رابطہ کریو گراؤنڈ دے وچ، استاد علی رندھاوا صاحب بلا رہے آ۔ آہ تھوڑا ٹائم آؤٹ دی منگ کیتی گئی آ۔ استاد نصیر جٹ صاحب جتھے وی آ گراؤنڈ دے وچ رابطہ کرن، مہربانی۔ استاد نصیر جٹ جی، مہربانی کر کے گراؤنڈ وچالے آ جاؤ اور اعلان نہ کریں اوداں۔ اور شکریہ ادا کردے آں سارے متراں دا اور پورا پنڈ قادر آباد، صوفی محمد یعقوب رحمت اللہ علیہ، اوہناں دے سالانہ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں اور درشک ویرے نظارہ لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ سو ودھیا نظارہ چلدا ہویا، عین اڑ فصل چلدی ہوئی دوناں کلباں دے وچکار سرے دی ٹکر ہے کہ کھیڈ ہے کبڈی یار، زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی، تے سانھاں والا بھیڑ ہوندا ہو کلی کلی ریڈ تے۔ بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ اج سٹاراں دے وچکار ٹکر چلدی ہوئی۔ لو میچ بائی جی ایہدا چالو کر دتا جاوے۔ شانی گجر صاحب، اوہناں ولوں انعام دتے جا رہے آ رانے فہد دے جپھیاں تے، اور شاہد گجر صاحب، چودھری اکرم گجر کوٹیا صاحب انعام ورتے پئے، اوہناں ولوں بہت زیادہ شکریہ۔ مطلوبہ گجر جی۔ لو عین کہندے سرے دی بازی آ، اک اک نمبر توں عین اڑ فس چلدی ہوئی آ۔ سواد آ کھیڈ کبڈی دا۔ لو جی، مہربانی کر کے میچ آپاں شروع رکھیے۔ لو سامنے اس سمیں میدان دے وچ کبڈی پاؤن واسطے منڈا اگے ول ودھدا ہویا اے۔ ایہہ بلال جٹ اے میرے مترو، منڈا جٹ پریوار دا، جٹ فیملی نوں بلانگ کردا اے، پر آؤ پٹاں تے تھاپیاں ماردا اے۔ شاندار انک دا وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے کھاتے۔ ودھیا نظارہ چلدا کھیڈ کبڈی دا۔ لو سامنے فیر ریڈ، رانا عمران بھولا، ایہہ 27 چک پنڈ والا، ایہہ بہت تگڑا کبڈی کھڈاری آ میرے مترو۔ کہ قسمت نوں لگے جندے نیں، ہن محنت کر کے کھولاں گے۔ آؤ ساڈی چپ ہی چپ کراؤگی، بس ٹائم آؤن تے بولاں گے، بس ٹائم آؤن تے بولاں گے۔ لو جی استاد بلا جی، ریڈ تیک مہر دی پیندی میدان دے وچ۔ چل وی ببر شیرا، گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ عتیق مہر دی کبڈی دا سواد لؤ ذرا۔ چودھری غلام دستگیر نمبردار جی، ویکھو ذرا۔ چودھری ریاض محمود بسرات صاحب، چودھری نعیم جنجوعہ صاحب، ویکھو ذرا کبڈی یامین والے دی۔ چودھری فاروق صاحب، 301 والے، دیکھو ذرا ببر شیرو۔ چودھری غلام علی جٹ دا ضلع آ، بحرین پولیس والے دا ضلع آ، ضلعے ٹوبے دا بحرین پولیس والا لائیو نظارے تک رہیا کبڈی دے۔ نمبر ہو گیا علی والے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے قصائیاں دا منڈا، چل وی فاروق قصائی۔ لؤ سامنے ریڈ، ایہہ قصائیاں دے پت دی، ایہہ چھوٹی عمر دا وڈا کھڈاری آ میرے مترو، کہ چھوٹی جیہی عمر منڈا ملاں مارے وڈیاں تے چار چار جاپھیاں تے پاؤندا ہے کبڈیاں۔ لؤ انگل کھڑی اے، آؤ پٹ تے تھاپی جڑی اے۔ چودھری غلام دستگیر لمبردار صاحب اور جناب اوہناں دے نال چودھری ریاض محمود بسرا صاحب، چودھری خالد محمود بسرا صاحب، چودھری شہزاد محمود بسرا صاحب اور جناب چودھری اظہر محمود بسرا صاحب، بہت وڈا دھنواد اے تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی سیوا دا۔ لؤ سامنے ایہہ رانا فہد میرے مترو۔ او عتیق رندھاوا 28 والا تے عامر مہر مالووال والا۔ لؤ زور لگدے ہوئے پوائنٹ عتیق رندھاوا جوڑ چکا، پوائنٹ ایس سمیں جاپھی دا۔ بئی کمیٹی ولوں سختی نال اعلان آ، سڑک دی پرلی سائیڈ تے جیہڑے روڈ دے وچالے موٹر سائیکل لگے یا گڈیاں لگیاں، برائے مہربانی اوہنوں آپاں پچھے کر لئیے، نہیں تے کوئی نہ کوئی نقصان اوہناں دا ہو گیا تے اوہدے ذمہ دار تسیں خود آپے ای ہووو گے۔ ایہہ ہتھ بنھ کے بینتی کردے آں آپاں بھراواں اگاڑی، جیہڑے روڈ دے وچ موٹر سائیکل لگے ہوئے آ، کیونکہ مہمان آؤنے آ، مہربانی کر کے آپاں جیہڑے موٹر سائیکل لگے آ، پارکنگ لگی ہوئی اوہدے وچ لا لئیے۔ مہربانی کر کے ہتھ بنھ کے بینتی اے، آپاں ضرور پچھے کر لئیے۔ لؤ سامنے، آؤ شاندار انک دا وادھا اپنی ٹیم دے کھاتے، آؤ لکھاں دے انک دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے حصے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ آؤ سجیا پھبیا کھیڈ میدان۔ لؤ سامنے ریڈ، بلا جی کر دیو گل بائی جی۔ ویلکم، خوش آمدید چودھری عمر حیات گل، ہاؤس آف ٹائر شیر پنجاب دے پردھان، استاد ناجی وڑائچ ولوں جی آیاں نوں۔ چودھری عمر حیات گل صاحب، welcome, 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 خوش آمدید۔ صاحب کمو رضوان جٹ، استاد ناجی وڑائچ، چودھری غلام دستگیر نمبردار، بابا جی ریاض بسرا، چودھری علی اکبر باہو باجوہ۔ ایرکی ننکانہ صاحب کبڈی کپ جیہڑا ہاؤس آف ٹائر شیر پنجاب دے چھتر چھاویں ہوندا، اوہدی وی میزبانی ایہو ای پردھان کرن گے انشاءاللہ، انشاءاللہ۔ ننکانہ صاحب کبڈی کلب وی گوجرے چ ہوؤگا۔ علی والا، علی والا، علی والا، علی والا۔ نمبر ہو گیا علی والے دا، یامین والے دے پت دا ہو گیا نمبر۔ اگلی کبڈی کیہڑا منڈا پاؤگا؟ کیہڑا منڈا تیار آ اگلی کبڈی لئی؟ بلال جٹ، چل جٹا۔ اگلی کبڈی پاؤن لئی عدیل بلٹ، چل بلٹ۔ سر شمیر والا، سر شمیر والا، جانی جٹ دا پنڈ، رانے ناصر دا پنڈ، بابے رنگ علی دی دھرتی، عاصم تارڑ دا پنڈ۔ عدیل بلٹ، عدیل بلٹ، نمبر ہو گیا جی عدیل بلٹ دا۔ لؤ سامنے عدیلا بلٹ اپنی ٹیم دے حصے۔ لؤ منڈا کہندے عامر مہر مالووال دی۔ ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ آہ منڈے دا کہندے وزن دی کج مک چلا، ٹیماں آ جاؤ بھائی، میچ اینڈ چل رہیا، وڈیاں دونے ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ لؤ جی، دونے کلب وڈے جیہڑے، مہربانی کر کے 357 کالو دی اور دوئے پاسے استاد نصیر جٹ جی ٹیم لے کے گراؤنڈ وچالے آ جاؤ اور استاد عمر حیات گل دے دھنواد کردے آ۔ ایہہ ہاؤس آف ٹائر شیرے پنجاب دی اک چین اے، اک سنگلی اے، جیہدے وچ استاد اور مٹھو جٹ جی، ملک عبدالرشید صاحب، استاد عمر حیات گل، استاد ناجی وڑائچ اور جناب استاد نصیر جٹ قادر آبادیا اور جناب اوہناں دے نال نال صاحب کمبوہ جی۔ اک پیار اے ساریاں دا بھراواں ورگا۔ رب سوہنا ایہناں دیاں یاریاں سلامت رکھے، رب سوہنا ایہناں دے پیار نوں ہور ودھاوے۔ اور انشاءاللہ جداں کہ بلا بائی ہوناں نے آکھیا، ایرکی جیہڑا ہاؤس آف ٹائر شیرے پنجاب ٹائیگر کبڈی کلب اے، اوہدا جیہڑا ننکانہ کپ ہوندا، انشاءاللہ گوجرے دے وچ ہوئے گا اور دوجے مہینے دے وچ ایہہ کپ ہونا، اوہدی ڈیٹ جلد توں جلد اناؤنس کر دتی جائے گی۔ ایہہ رانا فادی آ میرے مترو، کہ گھمن گھماؤن لئی تے گڈی رکھی اے، بلٹ تاں رکھیا پٹاکے پاؤن نوں، آہ بلٹ تاں رکھیا۔ اودھر ساڈے سراں والے چیف گیسٹ آ گئے آ، چودھری بلال خورشید سانسی صاحب کھیڈ میدان دا شنگار بنے آ۔ سنین جٹ، آ جٹ، آ جٹ، استاد علی رندھاوے دا مان، پوائنٹ the وادھا کردا ہویا چودھری بلال خان کاکڑ صاحب اور سراں والے ساڈے چیف گیسٹ کھیڈ میدان دا شنگار بن چکے آ۔ 352 سراں دی دھرتی، چودھری بلال خورشید سانسی صاحب گلوبل نیٹ ورک والے، اوہناں دیاں بڑیاں محبتاں، اپنی شرکت نوں یقینی بنایا۔ اور بھائی پوائنٹ دس دیو کیہڑی ٹیم نے پٹاکے پواتے آ۔ او مینوں لگدا وی گھنیے والے جٹ او سرا لا گئے، او رندھاوے ایس سمیں کہندے گھنیے والے چھا گئے، عین بلے بلے کروائی آ۔ اور سراں والے چیف گیسٹ آ چکے آ، کھیڈ میدان دا شنگار بن گیا۔ لو پوائنٹاں دی جانکاری دیندے آں۔ لو 26 پوائنٹ آ حیدری کبڈی کلب گھیالے دے اور علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں، پوائنٹ آ 38۔ او تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ استاد رانا کامران ظفر صاحب، استاد علی رندھاوا صاحب، ایہناں نوں مبارکباد آ۔ لو کلب ون ہویا پروموٹراں نوں، جناب میاں رحمان صاحب، اشفاق گجر صاحب، عقیل رندھاوا صاحب اٹلی والے۔ لو اوہناں دا کلب ون ہو چکا، 366 گھنیاں۔ یار آ پہلے وی تہانوں آکھیا نہ کرو، مہربانی کر کے۔ چودھری خالد محمود بسرا صاحب اور چودھری ریاض محمود بسرا صاحب، گدی نشین دربار عالیہ، اور چودھری غلام دستگیر لمبردار صاحب اور جناب چودھری سرور لمبردار صاحب اور جناب اوہناں دے نال چودھری اکبر عرف بہو باجوہ صاحب، بہت وڈا دھنواد۔ چودھری محمد افضل بسرا صاحب، ایہناں سارے پردھاناں ولوں کمنٹری باکس دے وچ مان پجے، سیوا پجی اے۔ حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ جی۔ اور استاد نصیر جٹ جی، اپنا کلب وی ہجے تک گراؤنڈ چ نہیں آیا۔ آپاں کالو جی والیاں نوں کی آکھاں گے؟ مہربانی کر کے آپاں ٹیم لے کے گراؤنڈ وچالے آ جائیے۔ استاد عمر حیات گل جی اور جناب استاد ناجی وڑائچ جی، صاحب کمبوہ جی اور جناب ساڈے پردھاناں دے وچ چودھری غلام دستگیر لمبردار صاحب، وڈا دھنواد اے میرے مترو، وڈا دھنواد اے میرے مترو۔ ویلکم جناب، خوش آمدید۔ ساڈی اج دی پریا دے پردھان بنے آ، ساڈی کبڈی دی جنج دے لاڑے بنے آ، چودھری خالد محمود بسرا، چودھری بلال خورشید سانسی، چودھری بلال خان کاکڑ، چودھری شہباز خورشید سانسی، جناب عزتاں لجاں والے میاں نوید فرنیچر والے، چودھری عابد خورشید سانسی صاحب، ویلکم جناب، خوش آمدید۔ پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ اچیچے پراہنیو، سلام ساڈے ولوں جی۔ ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری۔ قبول کرو جو انتظام ساڈے ولوں جی۔ جناب چودھری بلال خورشید سانسی صاحب، چودھری خالد محمود بسرا صاحب، چودھری بلال خان کاکڑ صاحب، چودھری شہباز خورشید سانسی صاحب، میاں نوید فرنیچر والا، چودھری عابد خورشید سانسی صاحب۔ ست بسم اللہ جناب، ست بسم اللہ۔ مندا کسے انسان دا سوچیے نہ، ہر بشر دے لئی دعا کریے یا لائیے نہ، جے لائیے فیر سجناں نال وفا کریے۔ تے نت روون نالوں بہتر اے نہ کسے دا کدے وساہ کریے۔ اس دور چ اوہی سر چڑھدا او جیہدا سجنو ڈھیر حیا کریے۔ اس دور چ اوہی سر چڑھدا جیہدا سجنو ڈھیر حیا کریے۔ ساڈے عزتاں لجاں والے جناب چودھری فاروق صاحب 301 والے، اوہناں ولوں بطور اناؤنسر محبتاں دا شکریہ۔ جناب چودھری غلام دستگیر نمبردار، چودھری سرور نمبردار، چودھری علی اکبر المعروف باہو باجوہ، چودھری محمد افضل بسرا، چودھری موہن وڑائچ، رانا ساجد خان، کھترانواں والا شیر تے ساڈا جنجوعیاں دا شیر، ون مین آرمی، چودھری نعیم جنجوعہ، استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ جی، استاد محترم۔ لو جی، ٹیماں آ جان گراؤنڈ وچالے مہربانی کر کے۔ پہلے دسیا سی یار، آپاں جیہڑیاں روڈ دے وچ گڈیاں لگیاں، مہربانی کر کے پچھے کر لئیے۔ چودھری خالد محمود بسرا صاحب، چودھری بلال خورشید سانسی جٹ جی، چودھری بلال خان کاکڑ جی، چودھری شہباز خورشید سانسی جی اور میاں نوید فرنیچر والے اور جناب چودھری عابد خورشید سانسی جی، وڈا دھنواد اے۔ چودھری خالد محمود بسرا صاحب، تہاڈے سارے سجناں متراں واسطے کہ سانوں فخر دوستاں تے، کہ سانوں فخر دوستاں تے، ساڈے ہون یاری دے چرچے۔ ایہہ راجے کھیلے سونہہ رب دی، سچے یار نئیں جاندے پرکھے۔ راجے کھیلے سونہہ رب دی، ایہہ سچے یار نئیں جاندے پرکھے۔ جناب چودھری خالد محمود بسرا صاحب، دھنواد اے تہاڈے پیار دا، تہاڈے مان دا، تہاڈی سیوا دا، حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ جی۔ چودھری خالد محمود بسرا صاحب اور اوہناں دی ساری سنگت دا بہت بہت زیادہ thank you, وڈا دھنواد۔ یار ٹیماں گراؤنڈ وچالے آ جان مہربانی کر کے، دونوں ٹیماں مہربانی کر کے گراؤنڈ وچالے آ جان۔ اور ساڈے میڈیا لائیو کوریج، سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، مہر عثمان، میاں وسیم، احمد گجر ساڈا بھرا دبئی والا، اوہ وی لائیو جڑیا ہویا نظارے تکدا اے۔ اج 354 قادرآباد دی دھرتی میرے مترو، استاد ناجی وڑائچ جی دھنواد کردے آ۔ لے بئی۔ Hello, hello. میاں وسیم آ، استاد ناجی وڑائچ، مہر عثمان۔ استاد جی، اک شعر تہاڈے لئی، 1 منٹ صرف۔ استاد محترم، کہندے ہوندے نا کہ کوئی کردا ویکھ ترقی، کسے نوں ساڑا کیوں ہوندا اے؟ جو مونہہ تے چنگا لگدا، پٹھ پچھے ماڑا کیوں ہوندا اے؟ جو پہلاں پھل دسدے نیں، اوہ وی چھیتی خار کیوں بندے؟ او جیہڑا دشمن بننا ہوندا، پہلاں یار کیوں بندے؟ جیہڑا دشمن بننا ہوندا اے، پہلاں یار کیوں بندے؟ جناب مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب، اوہدے پردھان استاد غلام عباس بٹ جی، استاد عمر حیات گل جی، صاحب کمبوہ جی، استاد ناجی وڑائچ جی، اور جناب رانا سیف، کبڈی دی دنیا دا مہان کبڈی کھڈاری، اور جناب اوہناں دے نال چودھری خالد محمود بسرا صاحب، استاد نصیر جٹ جی، دھنواد اے ساریاں دا میرے مترو۔ اور شکریہ ادا کردے آں چودھری بلال سانسی صاحب، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ گراؤنڈ آمد تے کمنٹری باکس دے وچ 1000 روپیہ انعام پجدا کیتا، بہت شکریہ جناب بلال سانسی صاحب، بہت شکریہ۔ چودھری بلال خان کاکڑ صاحب اور سراں والے ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ۔ ٹیماں آ گئیاں جی۔ اور ٹیم آ گئی ایس ویلے کھیڈ میدان دے وچ۔ اک پاسے 357 کالو دے اور دوجے پاسے 354 قادرآباد۔ ایہناں دوناں ٹیماں دے وچکار عین سرے دی ٹکر ہون جا رہی آ کہ پیندیاں کبڈیاں نیں چڑھ چڑھ کے، او ویکھدا جوانا سارا کھڑ کھڑ کے۔ اج سانھاں دے پڑاں دے وچ بھیڑ ہونے آ تے شیراں نے پہاڑاں نال متھے لاؤنے آ۔ او ددھ مکھناں نال پالی ہوئی جوانی، چنگ چنگ مجھاں بوریاں، آ جاندی اے ڈولیاں پٹاں دے وچ جان مترو۔ اج ویکھاں گے کیہڑا ہو جتو گا کبڈی دا میدان مترو۔ اج کیہڑا اپنے ناں دے جھنڈے گڈے گا، ہو کیہڑا کروائے گا بلے بلے۔ استاد نصیر جٹ صاحب، اوہناں دی چھتر چھائیں اج دا ایہہ چلدا ہویا کبڈی کپ۔ لؤ سامنے اس سمیں میدان دے وچ آ گیا منڈا ریحان جٹ، استاد نصیر جٹ دا چیلا۔ آ گیا علی راجا میدان دے وچ، ایہہ 75 چک والا، اور اس توں پچھے لگا اوہدا بائی۔ اور آ گیا میدان دے وچ منڈا ڈلٹو، جیہدا اج کل دور چلدا اے۔ آ گیا نبیل بدیشا، آ گیا میدان دے وچ جانی جھنگ والا، اور لگا پچھے میدان دے وچ اور نتیاں والا ڈوگر میرے مترو، ایہہ سردار ذوالقرنین ڈوگر اے۔ اور آ گیا پچھے میدان دے وچ عتیق باوا مہری جوڑا میدان دے وچ، او دیوی داس پنڈ والا۔ آ گیا میدان وچالے ساما جٹ، اور آ گیا میدان وچالے اس سمیں بھاولی جٹ منڈا میدان دے وچ۔ اک واری تاڑی زوردار مار دئیے پنجابیو سارے۔ ایہہ قادرآباد دا سیٹ اے۔ استاد کاشی سندھو صاحب، فوج پاکستان آرمی، استاد کاشی سندھو صاحب، چیچے طور تے جی آیاں نوں آکھدے، ست بسم اللہ، کھلیاں باہاں کنے متے جی آیاں نوں آکھدے آ۔ ماسٹر ریاض جی اور کاشی سندھو، coach Pakistan army, house of ٹائر شیرِ پنجاب دا وی کوچ اے۔ دھنواد کردے کاشی سندھو صاحب دا وی۔ اور ٹیم آ جاوے مہربانی۔ مہربانی کر کے۔ 357 کالو دی آ گیا چودھری ذیشان رندھاوا صاحب۔ چودھری ذیشان رندھاوا جی، دھنواد۔ چیچے طور تے جی آیاں نوں بھال رہے آ ماسٹر ریاض جی، استاد نصیر جٹ جی اور جناب چودھری فاروق صاحب 301 چک والے۔ محبتاں پیار پریتاں دا بہت زیادہ thank you, وڈا دھنواد اے۔ لؤ ججی میدان دے وچ ڈلٹو نبیل بدیشا، امر شکیل بدیشے دا چیلا منڈا میدان دے وچ۔ لؤ تیار بر تیار اے اور کھڈاری وارم اپ ہوندے ہوئے اے۔ بائی 357 ٹیم آ جاوے گراؤنڈ وچالے۔ ذوالقرنین ڈوگر، عبداللہ ڈوگر، چودھری خالد محمود بسرا صاحب، چودھری بلال خورشید سانسی جٹ جی، چودھری بلال خان کاکڑ جی اور جناب چودھری شہباز خورشید سانسی صاحب، جناب میاں نوید فرنیچر والے اور جناب اوہناں دے نال چودھری عابد خورشید سانسی صاحب، ساریاں دا چیچے طور تے دھنواد کردے، جی آیاں نوں آکھدے آ۔ ست بسم اللہ، محبتاں پیار پریتاں چاہتاں دا بہت زیادہ شکریہ جی۔ اور جناب آ گئے میدان دے وچ کوچ امر شکیل بدیشا صاحب، کوچ پاکستان آرمی، جناب 49 چیمے منڈے پنڈ والے بائی، دھنواد کردے آ امر شکیل بدیشا جی دا وی۔ اور استاد تنویر جی، ٹیم آپاں کالوکی دی وی ضرور سد لئیے گراؤنڈ دے وچ۔ کالو دی ٹیم وی آ جاؤ بھائی جان گراؤنڈ چ۔ قادرآباد، 354 قادرآباد گراؤنڈ دے وچ آ گئی آ۔ کالو دئی والیو، شہزادیو آ جاؤ۔ لائن کہندے بہہ جا بہہ جا کرواؤن والے کبڈی کھلاڑی آ گئے آ۔ ہو چیچہ وطنی والے جوڑی آئی آ، جنہاں دا کہندے اج کل دور چلدا۔ ہو چیچہ وطنی والیاں دا کہندے ٹور چلدا۔ اور ڈلٹو تے بھاولی آئے ہوئے آ۔ ایہناں گبھروآں نے کہندے، اور جداں شیلو ہریانے چوں اٹھ کے پنجاب دے وچ دھک پائی آ، اوداں اوہناں نے چیچہ وطنی چوں اٹھ کے کہندے پورے پنجاب دے وچ دھک پائی آ۔ ایہناں گبھروآں دا آؤن والے سمیں دے وچ، او کہندے انگلینڈ، کینیڈا دی دھرتی تے منگ کیتی جا رہی آ۔ ایدھرلے پاسے شیرے ببر فخر رندھاوا اور ذوالقرنین ڈوگر، اسامے جٹ ورگے اور چھوٹے ڈھلوں ورگے کبڈی کھلاڑی بلے بلے کرواؤن گے۔ اور کالو دئی دی ٹیم بائی آ جاؤ کھیڈ میدان دے وچ، مہربانی۔ چودھری خرم شہزاد صاحب 407 والے ساڈے کھیڈ میدان دا شکار بنے آ۔ اور زندہ باد، دھانا جٹ دے نال پکی یاری، ویس بسرے ہوناں نال پکی یاری آ۔ بھائی خرم شہزاد صاحب، ذیشان رندھاوا صاحب۔ ویلکم جناب، فخرِ گوجرہ چودھری شانی باجوہ، باجوہ صاحب welcome, welcome. Shani باجوہ، فخرِ گوجرہ، جناب چودھری ذیشان رندھاوا آف ٹوبہ، دعوتِ اعظم مارکی والے۔ شانی باجوہ فخرِ گوجرہ تے چودھری ذیشان فخرِ ٹوبہ، دعوتِ اعظم مارکی والے۔ Welcome, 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 خوش آمدید۔ ست بسم اللہ جناب، 55 چک تحصیل جڑانوالے والا میلہ اپنے سر تے پگ سجا کے آہی ٹیم ہے۔ استاد نصیر جٹ قادرآباد نے ساڈے تحصیل جڑانوالے چ وی دھن دھن کرائی آ۔ ساڈے عزتاں لجاں والے چودھری محمد ریاض محمود بسرا، گدی نشین دربارِ عالیہ بابا جی صوفی محمد یعقوب سرکار، جناب قابلِ عزت قابلِ احترام چودھری غلام دستگیر نمبردار۔ جناب ساڈے بسرا فیملی دے سارے عزتاں لجاں والے پردھاناں دا محبت پیار پریت دا شکریہ۔ ایہہ گوجرے والیو، نصیباں والیو، انشاءاللہ، انشاءاللہ فروری دے وچ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب، ساڈے بھاجی مٹھو جٹ، بھائی غلام عباس بٹ، چودھری عمر حیات گل، استاد ناجی وڑیچ، ملک عبدالرشید، بھائی صاحب کمبوہ، رضوان جٹ، ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دی ساری جنے وی عزتاں والے لجاں والے پردھان آ، اوہناں ولوں، بھاجی مٹھو جٹ ولوں، ایہہ جیہڑا میلہ وا، ایہہ استاد ناجی وڑیچ، استاد نصیر جٹ دے سر تے پگ بنھائی گئی آ۔ ایہہ میلہ ایرکی انشاءاللہ، انشاءاللہ گوجرے چ ہوئے گا، جیہڑا فروری چ میلہ ہوؤگا ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دا۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، کالو دئی آلیو، آ جاؤ۔ جاؤ۔ چودھری اختر آڑھتیا، چودھری اختر آڑھتیا، لالہ ذوالقرنین دیو۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ بھا جی، آ جاؤ گراؤنڈ دے وچ، برائے مہربانی۔ لو جی، جناب گوجرے دے وچ اک وڈا نام اے پروموٹراں دے وچ، ملک عبدالقدوس اعوان جی۔ دھن واد، چیچے طور تے جی آیاں نوں آکھدے آں۔ ست بسم اللہ جی، کھلیاں بانہاں، کھڑے متھے جی آیاں نوں آکھدے، جناب دا سواگت اے۔ اور چیچے طور تے استاد غلام محمد گامی، انٹرنیشنل میچ ریفری، استاد اچھو جی، اور اوہناں دے نال ساڈے ماسٹر ریاض جی، اوہناں دا وی دھن واد کردے آں۔ اور انشاءاللہ جیویں کہ بائی تنویر ہوناں نے دسیا کہ قادرآباد اور گوجرے دے کسے علاقے چ انشاءاللہ جیہڑا ایس وار ننکانہ کپ ہوئے گا، انشاءاللہ جناب مٹھو جٹ، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان استاد غلام عباس بٹ اور چاپڑ دے نال استاد ناجی وڑائچ، استاد عمر حیات گل جی، صاحب کمبوہ جی اور استاد نصیر جٹ جی، ملک عبدالرشید صاحب، انشاءاللہ MPA، PP 116، امیدوار برائے صوبہ اسمبلی اور کاشی سندھو، coach house of tiger kabaddi کلب اور چیچے طور تے دھن واد کردے آں۔ اور جناب ساڈے سرگودھے والے پروموٹر جناب چودھری سعید اقبال گورایا صاحب، انشاءاللہ اوہناں ولوں وی وڈے مان۔ لو جی، ٹیم 357 کالو وی گراؤنڈ دے وچ آ گئی۔ اک واری تاڑی مار دیو زوردار پنجابیو سارے۔ لو رانے آتی ورگے، آؤ غلام فرید ڈھوکے ورگے، ایہہ چوٹی چوٹی دے کھڈاری سدے آ۔ انشاءاللہ، انشاءاللہ بابا جی گرو نانک سرکار دے ناں تے ایرکی میرے پنڈ وی کپ ہو رہیا، جیہدے وچ انشاءاللہ، انشاءاللہ مسٹر ورک آرمی دے سارے شہزادے، طارق بھاجی، مافیا شہزادہ اسلام آباد والے، سعید الطاف، عون بٹ، بھٹی لو، مسٹر ورک دے سارے جرنیل، مسٹر ورک آرمی دے سارے جرنیل اپڑن گے۔ انشاءاللہ، انشاءاللہ بابا گرو نانک سرکار دا میلہ میرے تحصیل جڑانوالے دے وچ وی ہوئے گا، میرے اپنے پنڈ، جیہدے وچ انشاءاللہ، انشاءاللہ ملک پاکستان دی تاریخ دے وڈے انعام دتے جان گے۔ بابا گرو نانک دیو جی کبڈی کپ ہوئے گا انشاءاللہ، انشاءاللہ۔ مسٹر ورک آرمی دی چھتر چھاویں، مسٹر ورک ہریانے والے ساڈے لجپالاں دی چھتر چھاویں۔ ڈھول والے کتھے آ ویر جی، ڈھول والے؟ لو جی، ڈھول والے جیہڑے مہربانی کر کے آ جاؤ سٹیج دے لاگے۔ پردھان جی پج رہے گراؤنڈ دے وچ اور کبڈی جگت دا مہان کبڈی پروموٹر سپانسر چودھری اشرف جٹ اچھو 233 ہری سنگھ والے، جناب اوہناں دا پت چودھری عثمان جٹ 233 ہری سنگھ نمان کارپوریشن والے، کاشی سندھو کوچ پاکستان آرمی، اوہدا یار جناب لائیو جڑے ہوئے آ۔ اج قادرآباد والے کبڈی کپ دے، 354 قادرآباد والے کپ دے لائیو نظارے تکدے ہوئے آ۔ بہت وڈا دھن واد اے جناب چودھری عثمان جٹ جی، 233 ہری سنگھ نمان کارپوریشن والے، بہت وڈا دھن واد اے جی۔ ساڈے پاکستان دے وچ سب توں زیادہ ادب دی نگاہ نال دیکھے جان والے کوچ جناب ماسٹر محمد ریاض صاحب کالے 75 والے، استاد محترم، جی آیاں نوں، welcome, welcome, خوش آمدید۔ اللہ پاک تہانوں صحت دیوے، زندگی دیوے، تندرستی دیوے۔ تسیں مان ہو ساڈی پاکستان دی کبڈی دا۔ ہن استاد محترم، میچ شروع کرا لو ذرا، میچ شروع کرا لو، برائے مہربانی ویلے دا ناس نہ کرو۔ میچ شروع کراؤ، میچ شروع کراؤ۔ ساڈے بسرا فیملی the اک اک سپوت انکھاں والا، عزتاں والا، جنہاں دی وجہ توں اج پنجابی اکٹھے ہوئے آ۔ چودھری ریاض محمود بسرا، محمود بسرا، چودھری شہزاد محمود بسرا، چودھری اظہر محمود بسرا، چودھری اوصاف بسرا، نعیم جنجوعہ صاحب، ساڈے بسرا فیملی دے اک اک شہزادے دی محبت ساڈے نال آ۔ جناب چودھری علی اکبر بسرا، چودھری فہد محمود بسرا، چودھری عمر فاروق بسرا، چودھری ولید بسرا، ساڈے پنڈ دے پردھان، ساڈے پنڈ دی پگ، ساڈے پنڈ دی پریا دے پردھان، چودھری غلام دستگیر نمبردار، چودھری محمد سرور نمبردار، چودھری علی اکبر المعروف باؤ باجوہ، حاجی محمد افضل بسرا، چودھری آفتاب باجوہ، چودھری مون وڑائچ، رانا ساجد کھتراں والا، فرخ ریاض کالو، شورکوٹ والا، ایہہ سارے عزتاں والے۔ ساڈے عزتاں لجاں والی ایس دھرتی تے جنے وی عزتاں والے پروہنے اپڑے آ، ساریاں نوں جی آیاں نوں، جی آیاں نوں، جی آیاں نوں۔ جی استاد محترم۔ ہاں جی، لائن پٹاکے پیندے ہوئے چودھری نعمان احمد چیمہ صاحب سینٹری سٹور آدھا پل والے وی پجے آ، اپنے یاراں بیلیاں دے ہمراہ۔ چودھری نعمان احمد چیمہ صاحب اور اوہناں دے نال نال چودھری شاہد چیمہ صاحب، سکندر ڈان صاحب، استاد رانا سجاد صاحب ننگل والے، اوہناں نال پکی یاری آ۔ جناب چودھری نعمان احمد چیمہ صاحب بگ پروموٹر، ساڈی کھیڈ کبڈی دے پروموٹر چودھری نعمان احمد چیمہ صاحب ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ بہت زیادہ شکریہ۔ چودھری فاروق صاحب 301 والے، اوہناں دے نال اوہناں دے ویر، اوہناں دے سجن، اوہناں دے بیلی، اوہناں دی سنگت اپڑی آ۔ چودھری زاہد سرویا، چودھری علی ولانا، حالات دا ڈٹ کے سامنا کیتا۔ چودھری فاروق صاحب، حالات دا ڈٹ کے سامنا کیتا، اسیں ماریاں چیکاں کوئی نہیں۔ او ڈنگ ماڑے ویکھ کے چھوڑ گیا کچی کنڈ وسنیکاں کوئی نہیں۔ اساں تاں پیار پرایا نہیں، لائیاں پیار نوں لیکاں کوئی نہیں۔ اللہ پاک بچایا بچ گئے آں، چھڈی کسر شریکاں کوئی نہیں، چھڈی کسر شریکاں کوئی نہیں۔ ساڈے عزتاں لجاں والے بسرا فیملی دے پیار بھرے سدے تے جنے وی عزتاں والے ویر اپڑے آ، ساریاں نوں ایس دھرتی تے جی آیاں نوں، welcome, welcome, welcome. Match شروع کرا لو بھائی جان، میچ شروع کراؤ جی استادو۔ ہاں جی، بہت سرے دی ٹکر اے، بہت سرے دی باجی۔ ٹیماں لے کے ہو جاؤ۔ استاد جی، اک منٹ، ویڈیو نہ بنا دیو وی آپ وچ بول پیندا، پتہ ای ایہہ توں وی ڈر لگدا۔ بھاجی، ٹیماں لائن اپ کریو، ٹیماں لائن اپ کریو، ٹیماں لائن اپ کریو، ٹیماں لائن اپ کریو۔ ساڈے عزتاں لجاں والے پردھان جان گے گراؤنڈ دے وچ، چودھری غلام دستگیر دی چھتر چھاویں، چودھری خالد محمود بسرا، چودھری ریاض محمود بسرا دی چھتر چھاویں ساڈے پروہنے جان گے گراؤنڈ دے وچ۔ چودھری بلال خورشید سانسی، چودھری خالد محمود بسرا، چودھری بلال خان کاکا، چودھری شہباز خورشید سانسی، میاں نوید فرنیچر والے، چودھری عابد خورشید سانسی، بسرا فیملی دی چھتر چھاویں ساڈے۔ ٹیماں لائن اپ ہو جانیاں جی، جدوں تسیں تر پئے ٹیماں لائن اپ ہو جانیاں۔ ڈھول والیا کتھے چلا گیا؟ لو شکار نکلیا، کتی نوں پیشاب آ گیا۔ ڈھول تے وجا شہزادے۔ ڈھول وجا۔ آؤ جی، ساڈے عزتاں والے پروہنے گراؤنڈ دے وچ جان گے جناب سانسی، چودھری بلال خورشید سانسی صاحب، چودھری خالد محمود بسرا۔ جی استاد محترم، ہن۔ لو جناب چودھری بلال سانسی صاحب، گلوبل نیٹ ورک والے، 352 سراں دی دھرتی، چودھری بلال خان کاکڑ اور جناب اوہناں دے نال نال چودھری خالد محمود بسرا، میاں نوید صاحب فرنیچر والے۔ ٹیماں لائن اپ ہو جاؤ جی، ٹیماں لائن اپ ہو گئیاں، مہمان لیاؤ۔ آہا۔ لو جی، چودھری خالد محمود بسرا صاحب اور چودھری بلال خورشید سانسی اور جناب اوہناں دے نال چودھری بلال خان کاکڑ جی اور جناب چودھری شہباز خورشید سانسی۔ جناب بہت وڈا دھنواد۔ میاں نوید فرنیچر والے اور جناب اوہناں دے نال چودھری عابد خورشید سانسی صاحب۔ بردیے، آپاں پردھاناں دا تعارف کرا دئیے۔ جناب کھڈاریاں دے نال ہینڈ شیک کرن گے، یادگاری لمحات کیمرے دی اکھ وچ ریکارڈ ہون گے۔ جناب ساڈے پردھاناں دے وچ اک اچا سچا نام اے، چودھری خالد محمود بسرا صاحب، چودھری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ۔ ٹیماں لائن اپ کر دئیے جی، ٹیماں اک واری۔ بسرا صاحب۔ ایہہ نا پتہ لگنا اس گل دا وی انشاءاللہ نا، ایہہ یقین آ وی اک دن قبر چ جانا، آخرت تے یقین آ۔ ایہہ پتہ لگنا دعا سلام دی قدر دا اودن جدن آپاں قبر چ گئے۔ او بھائی جان، ایہہ 10 نیکیاں سدھیاں سدھیاں تے کھڑے ہو جاؤ، آہ چھڈ دیو۔ سدھے ہووو لائن سر، اپنے عزتاں والے پروہنیاں دے نال دست پنجہ کرن واسطے کھڑے ہووو۔ سلام نوں عام کرنا سرکار دو عالم دا فرمان آ، حدیث دا مفہوم آ کہ میری امت دے وچ سلام عام کرو۔ سلام، آپاں ڈوگر جی ایداں ای آ نا جی، سلام نوں عام کرنا چاہیدا، سرکار دا فرمان آ۔ لو گراؤنڈ وچالے میدان دے وچ کاشی سندھو۔ چوہدری بلال خورشید سانسی، چوہدری بلال خان کاکا، چوہدری شہباز خورشید سانسی، میاں نوید فرنیچر والے، چوہدری عابد خورشید سانسی، افضل بسرا صاحب اے، ساڈے بسرا فیملی دے پیار بھرے سدے تے اج کبڈی دی جنج دے لالے بنے آ۔ چوہدری ریاض محمود بسرا، بسرا فیملی دے عزتاں والے لوکاں دے پیار بھرے سدے تے ساڈے عزتاں والے پروہنے، تہاڈے آؤن تے حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ کسے کسے نوں شرف نصیب ہوندا تہاڈی سوچ ورگا، تہاڈے خواب ورگا، تے ہر اک بندے دے دل وچ چاء ہوندا، ہونا چاہیدا بندہ جناح ورگا۔ بہت شکریہ، تسیں اپڑے ہو، ساڈے میلے نوں چار چند لائے آ، ساڈے میلے دیاں رونقاں ودھائیاں۔ جناب چوہدری خالد محمود بسرا صاحب، چوہدری بلال خورشید سانسی صاحب، چوہدری بلال خان کاکڑ صاحب، چوہدری شہباز خورشید سانسی صاحب، میاں نوید فرنیچر والے، چوہدری عابد خورشید سانسی، ساڈے عزتاں لجاں والے پردھان، دوواں ٹیماں نال دست پنجہ کر کے، شیک ہینڈ کر کے اپنی کرسی صدارت آؤندے ہوئے۔ ساڈے بسرا فیملی ولوں ست بسم اللہ، ساڈے نمبرداراں ولوں ست بسم اللہ، ساڈے باجویاں ولوں ست بسم اللہ، ساڈے جٹاں ولوں ست بسم اللہ، ساڈے پورے پنڈ دا مشترکہ میلہ قادر آباد، پورے پنڈ ولوں ست بسم اللہ۔ جی آیاں نوں جناب۔ سانسی برادران ویلکم، کاکڑ برادران ویلکم، جناب بسرا برادران ویلکم، جناب میاں برادری دا شہزادہ میاں نوید صاحب، ست بسم اللہ جناب، بہت شکریہ۔ لو جی استاد جی۔ لو جی، اس سمیں ٹیماں دونے میدان دے وچ تیار بر تیار اے اور ساڈے چوہدری خالد محمود بسرا صاحب اور چوہدری بلال خورشید سانسی، چوہدری بلال خان کاکڑ جی، چوہدری شہباز خورشید سانسی صاحب اور جناب اوہناں دے نال چوہدری نوید صاحب، جناب میاں نوید فرنیچر والے اور جناب اوہناں دے نال نال چوہدری عابد خورشید سانسی صاحب۔ وڈا دھنواد اے۔ کھڈاریاں دے نال ہینڈشیک توں بعد فیر سٹیج تے تشریف آ رہی اے۔ بہت وڈا دھنواد میرے مترو۔ لو، اس سمیں قادر آباد دی سٹاپ لائن کھڑ چکی اے میدان دے وچ۔ فخر رندھاوے ورگے، جانی جھنگ والے ورگے، او سردار ذوالقرنین ڈوگر ورگے، اذان باہلے ورگے، ایہہ چوٹی دے کھڈاری کھڑ گئے اے۔ تے دوجے پاسے غلام فرید ٹوکا، رائل کنگ USA والا، بلال گل بہت مان کردا اے اس نوجوان دی کھیڈ تے۔ اور پرویز پیجا گجر، کاشی سندھو دا چیلا، شروئی جنجوعہ میدان دے وچ، ایہہ وی چوٹی دا سیٹ بنایا ہویا 357 کالونکی دی ٹیم نے۔ لو جی، میدان وچالے ٹیماں دونے عین، کھڈاری وارم اپ ہوندے ہوئے آ۔ بہہ جا بہہ جا والا ماحول اے، بلے بلے والا ماحول اے کہ ہون لگا میچ جیہنوں سانھاں والا بھیڑ کہندے، ایہہ دھاویاں تے جاپھیاں دا، جیہنوں ایڑ گیڑ کہندے، دھاویاں تے جاپھیاں دا، جیہنوں ایڑ گیڑ کہندے۔ لو، میدان دے وچ سردار ذوالقرنین ڈوگر، جیہدے ولوں بہت شکریہ جناب چوہدری خالد محمود بسرا، ساڈے عزتاں لجاں والے پردھاناں دی محبت پیار پریت دا شکریہ۔ ساؤنڈ سسٹم، ماجا ساؤنڈ سسٹم، کیہڑا ساؤنڈ سسٹم؟ حق باہو ساؤنڈ سسٹم۔ حق باہو والیو، تھوڑی جیہی آواز ذرا اچی کر دیو، بلے بلے the sound آ، برانڈ ساؤنڈ آ تہاڈا، لیکن ذرا پبلک نوں پورا سواد آؤنا چاہیدا۔ بہت شکریہ حق باہو، ناں وی وڈا تے کم وی وڈے آ تہاڈے، تے آواز وی تھوڑی جیہی وڈی کر دیو ذرا۔ چلو جی چلو، جاپھی، جاپھی دیو دوویں ٹیماں، جاپھی دیو بھائی جان، جاپھی دیو دوویں ٹیماں۔ شروع کراؤ، میچ شروع کراؤ، میچ شروع کراؤ، سیٹی مارو۔ میچ کراؤ جی سٹارٹ، مہربانی کر کے۔ میدان وچالے اس سمیں چوٹی دا کپ میرے مترو۔ لو، بلے بلے والا ماحول اے، بہہ جا بہہ جا والا ماحول اے کہ نعرہ اللہ اکبر دا جوش مارے، پھر کوڈی دے پڑ وچ آؤن گبھرو، تے نعرہ رسالت جد لگدا ہے، پھر ڈنڈ بیٹھکاں گبھرو، تے نعرہ حیدری جد بلند ہوندا، چھنڈ کے کوڈی پاؤن گبھرو، آؤ جسے چھنڈ کے کوڈی پاؤن گبھرو۔ لو، میدان وچالے کھڈاری دونوں پاسے کھڑ چکے آ۔ ایان باہلا، جیہدا ہر جپھا 2000 دا چودھری شاہجہان باہلے ہوناں ولوں ہوئے گا، اور غلام فرید ٹوکا اور پرویز پیجا گجر اور شہروز جنجوعہ، اور دوجے پاسے سیٹ کھڑ گیا اے فخر رندھاوا۔ آ گیا میدان دے وچ جانی جھنگ والا۔ لو پہلی ریڈ، اک واری تاڑیاں زوردار مار دیو پنجابیو سارے، کہ یادگاراں نوں کر کے ریڈر دیندے متھا ٹیک۔ آؤ جس جاپھی نے پکڑ بنائی، لاوے ریڈر دی اوہ بریک۔ آؤ جتھے ریڈاں پیندیاں، اگدے دھرتی دے وچ شیک۔ آؤ ننگے پنڈے چمکدے، آؤ ساری دنیا رہی ویکھ۔ آؤ سامنے، آؤ پہلی ریڈ تے کھڑکا دڑکا، آؤ کھڑکا دڑکا۔ آؤ گل ٹکانے، ایہہ رؤف میتلا لکھاں دے پوائنٹ دا وادھا کر گیا اے۔ اگلی ریڈ علی راجے دی میدان دے وچ اے۔ لو 75 والا کہندے علی راجہ اور ججی دا ویرا۔ ایہہ 75 کبڈی دی نرسری اے، جتھے جمے ماواں نے پت، اوہ سٹار لوکو، اوہ گبھرو ایتھوں دے کہندے باہلے آ دمدار لوکو۔ منڈا 75 والا علی انک دا وادھا کردا ہویا، پر دوئے پاسے پانی صرف واٹر بریک، ہلکی جیہی سٹ محسوس کیتی اے منڈے نے۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے طفیل ہر پنجابی دے کالجے دے وچ ٹھنڈ پاؤن والے ایہہ پنجابی پُت آ جیہڑے نیکراں پا کے گراؤنڈ چ آؤندے، ایہناں واسطے خصوصی دعا کریا کرو۔ اک واری درود شریف پڑھ کے ذرا اندر نوں پھوک وی مار دیو تے انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک سلامت رکھے۔ کسے دے ہلکی پھلکی سٹ تے گراؤنڈ دے وچ لگدی رہندی، اللہ پاک کسے دے میجر سٹ نہ لاوے۔ جداں کہ کل شہزاد اکمل ڈوگر، اللہ پاک صحت زندگی تندرستی دیوے اوس شہزادے نوں، چھیتی توں چھیتی گراؤنڈاں دا شنگار بنے۔ اوہدے کل سٹ لگی۔ اللہ پاک اپنے پیارے حبیب دے جتیاں دے جوڑیاں دی مٹی دا صدقہ کسے وی پنجابی پُت دے سٹ نہ لگے کبڈی گراؤنڈ دے وچ۔ چل وی کبڈی ہو گئی فیر اک واری سٹارٹ۔ ہیریاں دا کھیڈ، ببر شیراں دا کھیڈ تے پنڈ ہووے قادرآباد۔ اوہ پنڈ جتھے رانے سیف ورگے، اوہ پنڈ جتھے ناجی وڑیچ ورگے، اوہ پنڈ جتھے استاد نصیر جٹ ورگے شیر کبڈی پاؤن واسطے آ گیا۔ لو منڈا ایس سمیں ودھدا ہویا کھیڈ میدان دے وچ، چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے۔ انور کاہلوں، آفیسر پنجاب پولیس، منڈا پولیس والا، پنڈ 357 کاہلوں دے۔ آہ نیشنل چیمپیئن شپ دے وچ وی منڈے نے دھن دھن کروائی آ۔ آہ آصف گجر نوں مان آ ایہدی کھیڈ تے۔ آہ پوائنٹ ایس ویلے انور کاہلوں جوڑدا ہویا۔ ایدھرلے پاسے فیر کبڈر منڈا کہندے کچکوٹ والا ڈوگر کبڈی پاؤندا ہویا۔ چل وی ڈوگرا پا دے کبڈی، بھاری بھرکم جسا، جاپھی چار عین تیار اے۔ چودھری نعمان چیمہ صاحب، استاد رانا سجاد صاحب اور ننگل والے، اوہناں دے لاگے رویندی ہوئی ریڈ۔ پر منڈا کہندے کینچی کہ سفر لئی چنگی گڈی ریل ہوندی آ، اوہ بجھی ہوئی کینچی سینٹر جیل ہوندی آ۔ اوہ بجھی کینچی ایہہ سینٹر جیل بناؤندا ہویا اے۔ ایہہ غلام فرید ٹوکا، 51 سیاداں والا میرے مترو، ایہہ رائل کنگ USA دا کھڈاری، لا تگڑا جپھا، انک دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ ایہہ شکیل باہلا میرے مترو، جو میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ ایہہ راجہ زوہیب ولوں 50,000 روپیہ جیہڑا آہ کھڈاری نوں سنمان دے وچ دتا گیا اے۔ لو شکیل باہلا شاندار انک دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ اور جناب چودھری خالد محمود بسرا صاحب اور جناب چودھری ریاض محمود بسرا صاحب اور چودھری غلام دستگیر لمبردار جی، چودھری سرور لمبردار جی، وڈا دھنواد میرے مترو۔ کبڈی پاؤن واسطے آ گیا مہری چوہڑا، پنڈ آ منڈے دا دیوی داس۔ نمبر ہو گیا مہری چوہڑے دا، نمبر ہو گیا قادرآباد دا۔ کبڈی کالو دیہی ولوں آ گیا رانا عاطف آٹی، استاد رمضان جانے گجر دا منڈا شاگرد آ۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا اگے ودھ کے ڈگ پاؤگا؟ ڈلٹو ورگے آ لگا ڈلٹو، رانا آٹی تے ڈلٹو۔ نمبر ہو گیا رانے عاطف دا، نمبر ہو گیا رانے آٹی دا۔ آصف الیکٹریشن بھائی ظفر نال رابطہ کرو آ کے۔ آصف الیکٹریشن جی، بھائی ظفر نال رابطہ کرو۔ کالے 75 والا ماسٹر ریاض دے پنڈ دا شہزادہ علی، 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 چل وی علی، علی کالے 75 والا، آ ماریا ٹچ، آ جاندا ای شاں کر کے، سوہنا اے نا تاں کر کے، نمبر ہو گیا علی دا۔ لو سامنے ریڈ، ایہہ رؤف میتلا، ایہہ میتلا میرے مترو کبڈی پا رہیا اے اور سامنے چاروں تیار بر تیار اے۔ اک پاسے کہندے جھنگ والا جانی اے اور دوجے پاسے اور جسمانی چمبک اے رندھاوا فخر اور دیکھنا وچالے اور فخر رندھاوے دی ہک تے ماردا ٹچ اور شاندار انک دا وادھا کردا اے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ، ایہہ منڈا کہندے عبداللہ ڈوگر، ایہہ ذوالقرنین ڈوگر دا کزن بردر میدان دے وچ کبڈی پا رہیا اے کہ کھتریاں نال کھیڈن دا جو شوق رکھدے، ایہہ سورمے جمدے پنجاب دے وچ لوکو اور راجے کھیلے جو مرد بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ او جت لوکو۔ انور کاہلوں، کالو دی والا، ایہہ منڈا کہندے پولیس چ بھرتی اے، کبڈی وی باہلی تکڑی کھیڈدا۔ ایس سمیں کاہلوں دی ریڈ، بھر، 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 بھر۔ او منڈا کہندے ایس سمیں ڈبل ٹچ دا اشارہ۔ او پوائنٹ کہندے بہادر رندھاوا صاحب ٹوبے والے، اوہناں دا اشارہ، پوائنٹ ایس سمیں کہندے انور کاہلوں، کالو دی والا جوڑدا ہویا کہ ریفری دا فیصلہ اٹل ہووے گا۔ اشارہ جیہدے ول، اوہ پوائنٹ اوہدے ول ہووے گا۔ پوائنٹ ایس سمیں انور کاہلوں جوڑدا ہویا۔ نمبر ہو گیا کالو بئی دا۔ چودھری اختر علی آڑھتیا، لالا ذوالقرنین دیو، کنگ آف دبئی، اوس پنڈ دا ہو گیا نمبر۔ شانی سہوترا، بھائی آصف گجر، ساڈے ویراں دی محبت پیار پریت، اپنے پنڈ دا ناں اچا کیتا۔ آ گیا میری جوڑا، چل وی دیوی داس والیا شہزادیا، پا ذرا کبڈی، میری جوڑے دی کبڈی ویکھنی آ۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا کالو بئی والا، اذان والا، غلام فرید ٹوکا۔ آ لگ گیا منڈا شہروز جنجوعہ، جنجوعہ کتھے؟ چودھری نعیم جنجوعہ، چودھری نعیم جنجوعہ جی برادری لگ گئی۔ شہروز جنجوعہ، جنجوعہ، آئے ہائے، میں تے ماہیا انج مل گئے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ نمبر ہو گیا شہروز جنجوعے دا۔ آ گیا۔ لو سامنے ریڈ، ایہہ والیاں دا پت، جٹاں دا پت، کہ اچا لما قد کاٹھ، چوڑی ایہدی ہیک، او پراں ہٹ کے بہہ جا نی بھابیے، مینوں منڈا لین دے ویکھ۔ راجہ جہیب بہت مان کردا آہ نوجوان دی کھیڈ تے۔ شکیل بالا پوائنٹ the وادھا کر گیا اے۔ اگلی ریڈ علی راجہ میدان دے وچ، ایہہ ججی دا بائی کبڈی پا رہیا اے، ماسٹر ریاض جی دا چیلا۔ پر دوجے پاسے آؤ سامنے شہروز جنجوعہ، آؤ ڈک لین دی ٹرائی کردا اے۔ استاد ناجی وڑائچ جی، استاد عمر حیات گل جی، صاحب کمبوہ جی، اج چس لے رہے آ آؤ قادرآباد والے کبڈی کپ دی۔ لو سامنے ریڈ، انٹرنیشنل کبڈی کھڈاری میدان دے وچ رانا آتی کبڈی پا رہیا اے کہ قسمت نوں لگے جندے نیں، ہن محنت کر کے کھولاں گے۔ آؤ ساڈی چپ ہی چپ کراؤ گی، بس ٹائم آؤن تے بولاں گے، آؤ ٹائم آؤن تے بولاں گے۔ پر دوجے پاسے منڈا جھنگ والا ٹرائی کردا اے۔ استاد بلا جی، ریڈ عبداللہ ڈوگر دی۔ چل وی سرداراں دا پوتا اے سردار عبداللہ ڈوگر، جند جان عبداللہ نے سانبھی ہوئی اے۔ ساہ پاوے تے ایہہ نہیں اڑ سکدا۔ 7 فٹا بھاویں ہووے جاپھی، ایہدے اگے نہیں پل وی کھڑ سکدا۔ خالد محمود بسرا ولوں، اگر کبڈی کلیئر کریں تے تیرے واسطے انعام آ ببر شیرا۔ عبداللہ ڈوگر تے غلام فرید، ٹوکا، ٹوکا، ٹوکا۔ آ گیا جی عبداللہ، عبداللہ۔ چودھری خالد محمود بسرا صاحب بلا رہے آ تینوں، تیرے واسطے انعام آ ببر شیرا۔ تیرے سوہنے چہرے تے سوہنی سنت رکھی ہوئی آ، اس واسطے تیرے واسطے محبتاں، پیار، پریتاں۔ آ گیا کبڈی پاؤن واسطے رؤف میتلا۔ جے کچھ ناں ہوندے آ، اوہناں دے نال عبد لینا بہت ضروری آ۔ ایہہ آ عبدالرؤف میتلا۔ چل وی عبدالرؤف میتلا، ببر شیرا، سردار ذوالقرنین ڈوگر۔ جیو، جیو ڈوگرا، جیو ڈوگرا، جیو سردارا۔ ڈوگر تے میتلا، ڈوگر تے میتلا۔ آ کبڈی قادرآباد دی، آ کبڈی چودھری غلام دستگیر نمبردار دی، آ کبڈی ساڈے بسرا فیملی دی۔ نمبر ہو گیا ریڈر دا۔ جی، جی۔ ڈوگر کہندے سرا لاؤندا ہویا، پر کہندے منڈا میتلیاں دا وی کسے توں۔ میری جوڑا، میری جوڑا، 295 دیوی داس پنڈ اے۔ او کبڈی the history دے وچ دیوی داس دا اک وڈا نام اے۔ پر کہندے منڈا بالیاں دا، ایہہ کبڈی دا بروس لی، او کبڈی دا بروس لی ٹرائیاں کردا ہویا۔ جوڑا تے او آلا ٹکر، او سرے دی۔ بھائی جیہنوں جیہنوں میچ دا سواد آ رہیا، تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ واٹر بریک جی، پانی دا وقفہ، پانی پیو جی، پانی پیو۔ چودھری غلام علی جٹ۔ پلیز۔ پولیس والا شہزادہ، محبتاں پیار پریتاں لائیو جڑے ہوئے آ۔ انشاءاللہ، انشاءاللہ ایسے طرح ہی بابا گرو نانک دیو جی کبڈی کپ ہاؤس آف ٹائر شیرِ پنجاب دی چھتر چھاویں ایرکی گوجرے دے وچ ہوؤگا۔ میزبانی کروگا چودھری غلام دستگیر نمبردار، میزبانی کروگا چودھری اکبر علی، علی اکبر باؤ باجوہ، چودھری محمد افضل بسرا، چودھری آفتاب باجوہ، استاد ناجی وڑائچ دا ٹورنامنٹ، سابق کوچ چودھری عمر حیات گل، مٹھو جٹ تے عباس بٹ the یاری۔ ایہناں لجپالاں دی ایداں ہی آ، جداں کہ پتہ لگدا دنیا نوں، ایویں نہیں شریک گلاں کردے۔ مٹھو جٹ، عباس بٹ، ناجی وڑائچ، عمر حیات گل، صاحب کمبوہ، شفیق کمبوہ، رضوان جٹ، ملک عبدالرشید، ایہہ سارے ساڈے لجپال پردھاناں دی محبت پیار پریت دا میلہ۔ بلے بلے ہوؤگا انشاءاللہ بابا گرو نانک کپ وی گوجرے دے وچ۔ کالو زئی دے پوائنٹ آ جی 11 تے قادر آباد دے پوائنٹ آ 7۔ 7-11، چاراں نمبراں دا فرق چلدا ہویا، چاراں نمبراں دا فرق چلدا ہویا۔ کالو زئی 11، 7 پوائنٹ 354 قادر آباد۔ چودھری ریاض محمود بسرا صاحب، بہت شکریہ، ایڈا سوہنا میلہ سجاتا۔ بابا جی صوفی محمد یعقوب سرکار رحمت اللہ علیہ دے سالانہ عرس مبارک تے چودھری خالد محمود بسرا، چودھری شہزاد محمود بسرا، چودھری اظہر محمود بسرا، چودھری اسام بسرا، چودھری ماسٹر بسرا۔ جناب، بہت وڈا دھنواد ہے تنویر بھائی، مرزا مجاز صاحب وی مہان سپانسر، مرزا مجاز صاحب الحرم فائبر گلاس اینڈ پلاسٹک factory والے، جناب اوہ وی لائیو جڑے اج قادر آباد والے کبڈی کپ تے۔ وڈا دھنواد ہے۔ مہان کبڈی پروموٹر ہے، جیہڑے BRB دے وی پروموٹر ہے اور کبڈی جگت دے پروموٹر ہے۔ بابا جانا گجر 417 سی اوہ والا، پر سٹ لگی، اللہ تعالیٰ دی ذات پاک معاف کرے کہ کوڈی دے نال پیار ہے سانوں خبرے کے زمانے توں، کوڈی سانوں مان ہوئی ہے یارو کھیڈ زمانے چوں۔ سٹ پیٹ نہ لاوے مالک کسے کھڈاری نوں، نت میں اوہ دعاواں منگاں حسین دے نانے توں، نت میں اوہ دعاواں منگاں حسین دے نانے توں۔ کل جداں کہ پتہ یار، آپاں کبڈی جیہڑے دیکھن ہوندے نا، آپاں چاہے اک فجر دی نماز ہی پڑھدے، اوہدے چ وی آپاں کھڈاریاں لئی دعا کریے۔ جیہڑے پنج پڑھدے، اوہناں دی تے گل ہی کیا بات ہے۔ رب سوہنا سانوں ساریاں نوں پنج وقت دی نماز ادا کرن دی توفیق دیوے۔ یار، ایہناں کھڈاریاں واسطے دعا ضرور کریا کرو۔ ایہہ ماواں دے بلی پت ہے۔ کل تہانوں پتہ BRB kabaddi کلب دا جیہڑا تھم ریڈر شہزاد اکمل ڈوگر فلائنگ ہارس، بہت وڈا نام ہے، مہان کبڈی کھڈاری۔ کل اوہدے سٹ بہت زیادہ لگ چکی ہے۔ رب سوہنا تندرستی دیوے۔ انشاءاللہ ساڈی دعا ہے رب سوہنے دے اگاڑی اپنے پیارے حبیب دے طفیل، سو جلد توں جلد اس بائی نوں جیہڑا گراؤنڈاں دا شنگار بناوے۔ اکمل شہزاد ڈوگر کل سٹ لگن دے کارن انفٹ ہویا۔ رب سوہنا تندرستی دیوے۔ ایدھر بھاولی جٹ تھوڑی جیہی سٹ لگی ہوئی ہے، اللہ پاک مہر کرے، تندرستی دیوے رب سوہنا۔ ایہناں کھڈاریاں نوں تتی وا نہ لاوے۔ جیویں ہسدے وسدے گھراں چوں آئے آ، ایویں ہسدے وسدے گھراں دے وچ جاون۔ رب سوہنا ہمیشہ ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ اور جناب چودھری خالد محمود بسرا صاحب، چودھری بلال خورشید سانسی جٹ جی، اور جناب چودھری بلال خان کاکڑ جی، چودھری شہباز خورشید سانسی، اور جناب اوہناں دے نال چودھری تنویر صاحب، میاں نوید فرنیچر ہاؤس والے، جناب چودھری عابد خورشید سانسی صاحب، دھنواد جی۔ جناب استاد عمر حیات گل صاحب، استاد ناجی وڑائچ صاحب، رانا سیف خان بھائی، بہت وڈا کبڈی کھڈاری صاحب کمبوہ جی۔ اللہ پاک صحت تندرستی دیوے۔ بہاولی جٹ ٹرن لگ پیا جی، اسی تے ایہہ وی نہیں کہہ سکدے اٹھ کھلویا، نواں ہی کم پے جاندا بھا صاحب۔ لو، ایس سمیں کہندے بائی الیکٹریشن ذرا لائٹاں چالو کر دے۔ ایہہ مہربانی آ بائی، لائٹنگ چالو کر دتی جاوے، ٹائم باہلا ہو گیا۔ عین پٹاکیاں والا میچ کھیڈیا جا رہیا۔ پہلی واٹر بریک ہوئی آ، 7-11 دی ٹکر چلدی ہوئی آ۔ کہندے پہلا ہاف کھیڈیا جا رہیا۔ جیہڑی ٹیم جتے گی، علی رندھاوا کبڈی کلب 366 گھنیے دے نال کھیڈے گی۔ چودھری عقیل رندھاوا صاحب، چودھری رفیق گجر صاحب انشاءاللہ MPA۔ اے، اوہناں دی سپانسر کیتی ہوئی کلب استاد علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں۔ لؤ کبڈی کیری آن، کبڈی فیر ہون جا رہی اے چالو۔ آؤ کبڈی دے بارے تے منڈا کہندے راجیاں دا، کہ خطریاں نال جو کھیڈن دا شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیڈے جو مرد دلیر ہوندے، اوہی نِدھدے میداناں دی ہِک لوکو۔ لؤ سامنے اس سمیں علی راجہ پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ جٹاں دے پت دی پیاری میدان دے وچ۔ آؤ 347 کجرے چک پنڈ منڈے دا جو میدان دے وچ کبڈی پا رہیا میرے مترو، کہ شکرے جیہی اکھ تے شیراں جیہی ٹور نی۔ آؤ سانبھیا نہیں جاندا ساتھوں ہِک وچ زور نی۔ آؤ دیکھ لشکارا ذرا ڈولیاں تے پٹاں دا۔ ایہہ ڈلٹو آ میرے مترو، ایہہ رائل کنگ USA دا ایہہ تھم جاپھی منیا جاندا اے۔ استاد کاشی سندھو جی اپنے کھڈاریاں نوں سکھیا دیندے ہوئے آ، وکھ وکھ ٹیکنیکاں سمجھاؤندے ہوئے آ۔ اگلی ریڈ میدان دے وچ عبداللہ ڈوگر پا رہیا اے۔ ایہہ منڈا سرداراں دا میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا اے۔ سامنے چاروں تیار۔ آؤ چوہاں دے وچوں ٹکر آؤ کیہدے نال ہوندی اے؟ ایہہ میدان دے وچ شہروز، ایہہ جنجوعہ برادری دا میرے مترو، چوہدری نعیم جنجوعہ صاحب، وڈا دھنواد میرے مترو۔ اگلی ریڈ انٹرنیشنل کبڈی کھڈاری اور رانا آتی کبڈی پا رہیا اے، بابا جانا گجر اور 468 والا۔ پر دوجے پاسے ٹکر، آہ ٹکر سرے دی اے کہ موہرے کھڑ کے، حوصلہ کر کے، آؤ بھوتریا ساہن سنگھاں توں پھڑ کے، آؤ ٹھبی لا کے کسے کسے نوں بل آؤندا ڈیگن دا۔ اور راجے کھیلے عرب پنجابی، آؤ جگرا رکھدے کبڈی کھیڈن دا۔ ایہہ رانا آتی میرے مترو، رانا ایشان منج، عرفان منج بہت پیار کردے آ۔ چوہدری ذوالفقار منج دے جناب صاحبزادے، منج پنڈ آؤ سردار بائی پاس والے۔ آؤ سامنے ریڈ میدان دے وچ فیر پیندی اے۔ سامنے چاروں تیار۔ آؤ ٹکر ایان بالا، ایان بالے دے نال ہو چکی اے۔ لؤ میدان دے وچ بھنگڑے، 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 بھنگڑے۔ آؤ بھنگڑے پے گئے، پے گئے، پے گئے میرے مترو۔ آؤ تاڑی اک واری ٹکا کے آؤن دیو میرے مترو۔ چوہدری شاہجہان بالا دبئی والے اور جناب اوہناں دے نال چوہدری یامین بالا صاحب دا چیلا ایزان بالا لا تگڑا جپھا، اپنی ٹیم دے کھاتے انک دا وادھا کردا ہویا۔ اوہ کبڈی کہندے رؤف میتلا پائے دا کھیڈ میدان دے وچ۔ چل وی میتلیا کہ پیراں تھلے دے کہندے اگ مچدی۔ او میتلے دی کبڈی لوکاں دے دل نوں ہے جچدی، پر ٹکر کہ پچھے پے گئے نال بگانیاں دے۔ خوراکاں کھادیاں دے، کوڈی کوڈی کردے پھردے پت پنجابیاں دے۔ بھائی جی، لائٹنگ ذرا چالو کر دتی جاوے، مہربانی۔ بھرا الیکٹریشن نوں بینتی آ وی لائٹاں چالو کر دیو۔ منڈا کہندے ججی دا ویرا 75 والا، استاد ماسٹر ریاض نوں مان آ ایہدی کھیڈ تے۔ او 75 والا راجا، ایہہ لمے سمیں توں تگڑی کبڈی کھیڈ رہیا۔ او ٹوکے نال ٹکر ہوئی آ، پر پوائنٹ کہندے علی راجا جوڑدا ہویا۔ منڈا 75 والا انک دا وادھا کر چکا۔ انور کالو پنجاب پولیس والا گبھرو، نعمان چیمہ جی دیکھیو ذرا، رانا سجاد جی، آہ منڈا تہاڈے گوانڈ پنڈ والا، کالو دی پنڈ والا منڈا، ایس سمیں کالواں دا انور کالو تے دوجے پاسے جاپھی دیاں ٹرائیاں، ٹرائیاں، ٹرائیاں۔ او منڈا جھنگ والا، او جانی ٹرائیاں کردا ہویا، زور، زور، زور۔ سرا او گبھرو آ۔ تاڑی مارو جھنگ والے واسطے، تاڑی۔ اج ایہہ گوانڈ پنڈ وچ کھیڈن آیا بندہ، ایہہ قادرآباد دے وچ اج میلہ بن گیا، میلہ بن گیا۔ استاد عمر یاد گل جی، میں تاں پہلے آکھیا سی کہ اج کھڈاریاں دے پیراں ہیٹھ اگ مچدی اے۔ اج بندے چ بندہ بجو، اج بسنتی نہیں، اج تے آؤ گبر نچو، اج تے گبر نچو میدان دے وچ۔ آؤ سامنے ڈبل ٹچ دا اشارہ، آؤ شاندار انک دا وادھا کر گیا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ لو میدان دے وچ شکیل بالا کبڈی پا رہیا۔ ایہہ راجے زوہیب دا یار جو میدان دے وچ کبڈی پاؤن لئی ودھیا ہویا۔ سامنے چاروں تیار بر تیار اے۔ آؤ دیکھنا ٹکر، اک پاسے نتیاں والا، آؤ دوجے پاسے ایہہ فخر رندھاوا، پر ڈبل ٹچ دا اشارہ اے۔ واحد رندھاوے دی مثل اے، انک جیہڑا ریڈر دے حصے۔ استاد تنویر جی، ریڈ علی دی فیر پے گئی میدان دے وچ۔ کالے 75 والا منڈا۔ رندھاوا، علی راجہ۔ چل وی علی کالے 75 آلیا، ببر شیرا پا ہاں ذرا کبڈی۔ علی دی کبڈی ویکھنی آ، غلام فرید ٹوکا ڈکن تے آ۔ اگے چار ہیرے پت اذان والے ورگے۔ آ لگا غلام فرید ٹوکا، ٹوکا تے علی نے۔ نمبر ہو گیا علی 75 آلے دا، نمبر ہو گیا علی کالے 75 آلا۔ کبڈی کیہڑے منڈے نے پاؤنی آ؟ کبڈی پاؤنی آ عبدالرؤف میتلا، عبدالرؤف میتلیا، پا پترا کبڈی۔ آ فخر رندھاویا، آ تیرا ناں بولدا کبڈی دی دنیا دے وچ۔ سردار زنکنڈن ڈوگر، پوری دنیا جاندی آ ماکھے جٹ واسطے۔ محبتاں، پیار، پریتاں سانجھیاں کرن والے۔ کبڈی آ دے یارا فخر رندھاوا۔ نمبر ہو گیا جی عبدالرؤف میتلے دا، نمبر ہو گیا عبدالرؤف میتلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر اس سمیں میدان دے وچ اگے ول ودھدا ہویا ہے۔ ایہہ چکوٹیا شیر میدان دے وچ کبڈی پا رہیا ہے۔ صاحب کمبوہ جی کہندے ہوندے آ کہ گوڈڑی لوائی نہ جے ماڑے ٹائم دی، او فائدہ کی آ دنیا تے آئے دا؟ او لٹن نہ لا تی جے میں ماڑی تقدیر، او کاہدا مان میری ماں نوں، او جمے جائے دا، او کاہدا مان میری ماں نوں جمے جائے دا۔ ایہہ شہروز جنجوعہ میرے مترو، لا تگڑا جپھا، انک دا وادھا کر گیا۔ 357 کالونکی دی ٹیم دے حصے، ایہہ پوائنٹ the وادھا کر گیا۔ پہلا ہاف سماپت ہو چکا ہے۔ واحد رندھاوا انٹرنیشنل امپائر، اوہدی وسل ہے۔ اور انک بائی اک واری پوائنٹ آپاں ضرور درشکاں نال سانجھے کر دئیے۔ پوائنٹ دسو جی، پوائنٹ، مہربانی۔ اور لائٹاں چالو کر دیو، مہربانی۔ لو ٹائم باہلا ہو گیا بھائی، لائٹنگ چالو کر دیو، الیکٹریشن بھرا نوں بینتی ہے۔ اور بہت زیادہ شکریہ جناب چوہدری رضوان جٹ صاحب 42 لوپوکی، چوہدری صاحب کمبوہ صاحب، کھیڈ کبڈی دے پروموٹر، اج اچیچا طور تے پجے آ، ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ اور چوہدری بلال خان کاکڑ، 352 سراں دی دھرتی، بلال سانسی صاحب، میاں نوید صاحب سراں توں آئے ہوئے ساڈے چیف گیسٹ، نظارہ لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ لو 14 پوائنٹ آ قادر آباد دے اور 18 پوائنٹ آ کالودئی دے۔ اک واری تاڑی مارو دوناں ٹیماں واسطے۔ 14-18، 4 پوائنٹاں دا فرق چلدا ہویا۔ ایس ویلے 14-18 دی ٹکر۔ زندہ باد احد رسول جی، کلا کلا انکڑا نوٹ کردے ہوئے احد رسول صاحب، بہت شکریہ۔ اور جناب استاد عمر حیات گل صاحب وی پجے ہوئے آ، بہت زیادہ شکریہ۔ اپنے سمیں دے مہان کبڈی کھلاڑی عمر حیات گل صاحب، ورلڈ زندہ باد، اپنی شرکت نوں یقینی بنایا۔ اج دھرتی قادر آباد دی 14-18 دی ٹکر اور دنیا کہندے عین ڈھکو ڈھکی کھڑی آ، دنیا سواد لیندی ہوئی۔ اور قادر آباد دے پوائنٹ آ 14 اور 18 پوائنٹ آ کالودئی دے۔ آصف گجر ہوناں دی ٹیم دے پوائنٹ ایس سمیں کہندے 4 اتے چلدے ہوئے۔ اور لائٹاں بائی جی چالو کر دیو۔ آہ ساڈے وچ پلیئر ایسے آئے ہوئے آ، جے دنے میچ کرائیے تاں وی لائٹاں لانیاں پیندیاں۔ ہن تاں فیر وی ہنیرا ہو گیا۔ لو جی، مہربانی کر کے الیکٹریشن بائی جیہڑا ضرور لائٹاں چالو کر دئیے۔ اور ساڈے اج دے مان یوگ علاقے دے وچ اک سر کڈھویں نام، علاقے دیاں چدھراواں، علاقے دے وچ موہری شخصیات چوہدری خالد محمود بسرا صاحب اور جناب چوہدری بلال خورشید سانسی صاحب اور جناب اوہناں دے نال چوہدری بلال خان کاکڑ جی اور جناب اوہناں دے نال نال ساڈے پردھان جی جناب چوہدری خالد محمود بسرا صاحب اور جناب چوہدری ریاض محمود بسرا صاحب، گدی نشین دربار عالیہ چوہدری غلام دستگیر لمبڑدار صاحب اور جناب چوہدری سرور لمبڑدار صاحب اور جناب اوہناں دے نال نال ساڈے چوہدری علی اکبر عرف بہو باجوہ صاحب، بہت وڈا دھن واد۔ چوہدری محمد افضل صاحب اور جناب اوہناں دے نال حاجی محمد الیاس جٹ اور جناب حاجی نور گل صاحب، بہت بہت زیادہ شکریہ جی۔ اور جناب چوہدری خالد محمود بسرا صاحب، چوہدری ریاض محمود بسرا صاحب اور جناب چوہدری اظہر محمود بسرا صاحب، جناب بہت بہت زیادہ شکریہ۔ شکریہ جی، محبتاں، پیار، پریتاں، چاہتاں دا بہت زیادہ شکریہ۔ میں تہانوں پہلے دسیا سی، انشاءاللہ دوجے مہینے دے وچ ڈیٹ اناؤنس ہونی آ ننکانہ صاحب کپ دی۔ استاد غلام عباس بٹ، کاشی سندھو، مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان استاد ناجی وڑائچ، استاد عمر حیات گل صاحب کمبوہ، ملک عبدالرشید صاحب، ایہناں ساریاں نے موڈھے نال موڈھا جوڑ کے انشاءاللہ ایسے دھرتی گوگرے دی تے ایس وار ننکانہ کپ کراؤنا۔ دھنواد اے۔ انشاءاللہ جیہدے وڈے خرچے ہوندے آ، وڈے مان ہوندے اوس کپ دے۔ جیویں کہندے ہوندے آ کہ پنڈ وچ لگدے نیں زور چوپراں دے۔ آؤ دھنواد اے ایہناں پروموٹراں دے، دھنواد اے ایہناں پروموٹراں دے۔ ایہہ پروموٹراں دے متھے سہرا جاندا اے، جیہڑے کبڈی نوں مان بخشدے آ، ایہہ کبڈی دی سیوا کردے آ۔ وڈا وڈا دھنواد اے میرے مترو، ایہہ دھنواد اے میرے مترو۔ جو میدان دے وچ اس سمیں بہہ جا بہہ جا والا ماحول اے، بلے بلے والا ماحول اے۔ اج وکھ وکھ چکاں توں، وکھ وکھ پنڈاں دے وچوں ٹولے بن بن آئے ہوئے آ ہانیاں دے میرے مترو۔ رانا سیف جی اک بہت وڈا مل اے کھیڈ کبڈی دا، جیہنے اپنے ویلے دے وچ، اپنے سمیں دے وچ بلے بلے کروائی اے، بہہ جا بہہ جا کروائی اے۔ اور جناب چوہدری نعیم جنجوعہ صاحب، اوہناں دا وی دھنواد کردے آں۔ اور جناب کبڈی جگت دے مہان کبڈی پروموٹر جناب مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان، بہت وڈا دھنواد جناب۔ انشاءاللہ اس سمیں میدان دے وچ بہہ جا بہہ جا والا ماحول۔ الیکٹریشن بائی، اک واری لائٹاں ضرور چالو کر دئیے۔ چالو کرو یار لائٹاں۔ جنے دیکھن آئے آ، سارے دل چ کری جان ڈئے آ۔ او ہاں۔ جلدی لائٹاں چالو کرو یار، مہربانی۔ لائٹاں بائی چالو کر دئیے اک واری، مہربانی کر کے۔ الیکٹریشن بائی، لائٹاں چالو کر دئیے۔ میچ وی عین چوٹی دا ہو رہیا اے۔ اور استاد ناجی وڑائچ جی کہندے ہوندے نا کہ کپ ڈنڈاں دے زور تے جان جتے، ہتھیں کدے نہ عزت شریک دتی۔ جے کسے ماڑے دے کولوں جت جائیے، ویکھن والے نے کہنا خورے بھیک دتی۔ تے دُدھ ماواں دے گراؤنڈاں وچ جان پرکھے، جنہاں دُدھاں نوں لگن نہ لیک دتی۔ تے ساقی نشان حیدر وی ملن اوہناں نوں، جنہاں لاموت نوں وی اڈیک دتی، جنہاں لاموت نوں وی اڈیک دتی۔ الیکٹریشن بائی، لائٹاں چالو کر دئیے۔ تاں بائی جیہڑے آلے دوالے تار لگی ہوئی اے لائٹاں دے، مہربانی، اپنی حفاظت خود کرنی اے۔ زندگی اک واری ملدی اے، اس کر کے تار توں تھوڑا تھوڑا پچھے ہو جائیے آپاں، مہربانی کر کے تار توں پچھے ہو جائیے۔ اودھر ساڈے چوہدری خالد محمود بسرا صاحب اور ساڈے لمبردار جی چوہدری غلام دستگیر لمبردار صاحب، چوہدری سرور لمبردار صاحب، چوہدری اظہر محمود بسرا صاحب اور گدی نشین دربار عالیہ جناب چوہدری ریاض محمود بسرا صاحب، بہت بہت شکریہ جی۔ محبتاں، پیار، پریتاں، چاہتاں دا بہت زیادہ شکریہ جی۔ اودھروں چوہدری ذیشان رندھاوا صاحب ٹوبے والے، وڈا دھنواد۔ رب وڈے پروموٹر اے، کنگ پروموٹر اے چوہدری ذیشان رندھاوا صاحب، جنہاں پچھلے دنیں میری جوڑے نوں جھوٹا 125 دے نال سنمان کیتا اے۔ دھنواد اے چوہدری ذیشان رندھاوا صاحب۔ اور جناب مرزا امجاد صاحب، الحرم Fiber Glass and Plastic Factory, مین سردار بائی پاس چوک والے، جناب رانا سیف جی، اک وڈے مل کھیڈ کبڈی دے۔ لائٹاں بائی چالو کر دیو، کھڈاری فیر ٹھنڈے ہو کے فیر دوبارہ تتے ہون گے۔ آصف بائی، اگے تاں کدی نہیں اینی دیر لائی لائٹاں چ بائی نے۔ آصف بائی، لائٹاں چالو کر دئیے، مہربانی۔ آصف الیکٹریشن بائی، لائٹاں چالو کر دئیے۔ لو، ایس سمیں کہندے باہلا تکڑا میچ کھیڈیا جا رہیا۔ لائٹاں ہن چالو کرو تے میچ وی آپاں چالو کروائیے۔ کلاش رابطہ کرے جی، آصف گجر صاحب کالودی والے، اوہناں دے نال کلاش رابطہ کرے، مہربانی۔ لائٹاں کیوں نہیں چلدیاں بھائی ظفر جی؟ موبائلاں دیاں چلا دئیے۔ الیکٹریشن کتھے آ یار؟ لائٹاں چالو کرو۔ لؤ، عین سرے دی ٹکر، سرے دی بازی آ۔ الیکٹریشن آ گیا تے لائٹاں چالو ہون لگیاں۔ ایہہ ہر بندے دا اپنا فن وا جی، ہر بندہ اپنے کم دے وچ فنکار اے۔ مولوی نہ ہووے تے جنازہ نہیں ہوندا، نکاح نہیں ہوندا۔ کمنٹری والا ہووے تے میچ نہیں ہوندا، ریفری نہ ہووے تاں نہیں میچ ہوندا۔ ہن الیکٹریشن نہیں سیگا تے میچ نہیں چالو ہو رہیا۔ ایہہ فن وا جی، ہر بندے دا ہنر آ، ہر بندہ اپنے کم دے وچ فنکار آ۔ اور شکریہ ادا کردے آں چوہدری نعمان احمد چیمہ صاحب، چیمہ سینٹری سٹور اڈا پل والے، ساڈے کھیڈ میدان دی رونق بنے آ۔ اور جناب رانا سجاد صاحب ننگل والے، چوہدری سکندر ڈان صاحب، شاہد چیمہ صاحب، چوہدری فاروق چیمہ صاحب، حال مقیم کویت، ساڈے کھیڈ میدان دی رونق بنے آ۔ جناب کویت والے چیمے بردر چوہدری فاروق چیمہ صاحب، حال مقیم کویت، بہت شکریہ۔ اور کھیڈ کبڈی دا نظارہ لیندے ہوئے۔ لؤ، ودھیا نظارہ کھیڈ کبڈی دا۔ ایس سمیں دھرتی قادرآباد دی اے۔ لائٹاں چالو ہوندے سار ای میچ چالو ہو جانا۔ اور شکریہ ادا کردے آں چوہدری اکرم گجر کوٹیا صاحب، ساڈے کھیڈ میدان دی زینت بنے آ، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ او ویل ڈن، زندہ باد۔ جناب جنے وی ساڈے چیف گیسٹ آئے آ، بسرا برادران دا وڈا دھن واد آ جنہاں نے ایہہ کھیڈ کبڈی دا وڈا کپ ترتیب دتا کہ اسیں گبھرو پت پنجاب دے ہن شہراں دے وچ رہنے آں۔ اکرم گجر کوٹیا جی، کہ اسیں گبھرو پت پنجاب دے ہن شہراں دے وچ رہنے آں، رکھاں دی ٹھنڈی چھاں چھڈ کے اے سی دی ٹھنڈک لینے آں۔ ہن برگر پیزے کھانے آں تے کوکا کولا پینے آں۔ ساڈے وڈ وڈیرے پینڈو سی، اسیں شہری بن کے جینے آں۔ لسی دے گڑوے بھل گئے، بوری دیاں دھاراں بھل گئیاں، نہ گٹاں چوڑے یاد رہے، الڑ مٹیاراں بھل گئیاں۔ ہن دیسی گھیو دے وچوں وی سانوں آؤندی رہوے سمیل جیہی، جے کدی پروٹھا کھا بہیے نہ رہوے طبیعت ویل جیہی۔ راتاں نوں ساڈے دن چڑھدے، بازاراں دے وچ بھونے آں، فجراں تے موبائل ویہنے آں، فیر ادھے دن تک سونے آں۔ چاہ پیندے پیندے اٹھ جائیے، چاہ پیندے پیندے سوں جائیے، پئی پکی عادت سگرٹاں دی، عادت توں کیویں بھوں جائیے۔ اسیں شوقی فلمی گیتاں دے، قرآن تلاوت بھل گئے آں۔ دانے ساں خاص اناراں دے، ہن بیراں وانگر ڈلھ گئے آں۔ اسیں دولت پچھے نس نس کے لبھیا بنگلے کاراں نوں، ہن روگی ہوئے ٹینشن دے، پئے لبھیے چین قراراں نوں۔ نہ یار رہے، نہ پیار رہے، بس چیتے کاروبار رہے۔ انجم ہن کوٹھی وچ کلیاں بن قیدی وقت گزار رہے۔ اور شکریہ ادا کردے آں چوہدری فاروق صاحب 301 والے، اوہ ساڈے کھیڈ میدان دا شنگار بنے ہوئے آ۔ اوہ وڈا دھن واد اے، اپنی شرکت نوں یقینی بنایا۔ اور جناب چوہدری بلال خان کاکڑ صاحب، ہمیشہ ای کھیڈ کبڈی تے لمے چوڑے خرچے کرن والے ساڈے متر چوہدری بلال خان کاکڑ صاحب اور جناب سانسی برادران چوہدری بلال خورشید سانسی صاحب، عابد سانسی صاحب۔ 352 سراں دی دھرتی اے۔ بابا نتھو شاہ سرکار کبڈی میلے دے موہری ہر سال ای اپنے پنڈ وی تگڑا میلہ کرواؤندے آ۔ جناب ظفر خان پٹھان صاحب، اوہناں دے نال پکی یاری آ۔ جناب چوہدری بلال خان کاکڑ صاحب اور جناب بلال سانسی صاحب، عابد سانسی صاحب، میاں نبی صاحب فرنیچر والے اور زندہ باد جناب چوہدری صاحب کمبوہ صاحب لوپوکی والے، اپنی دھرتی تے وی وڈا کھیڈ کپ کروایا۔ 42 لوپوکی دی دھرتی تے ساڈے کھیڈ میدان دا شنگار بنے آ۔ کھیڈ کبڈی دے پروموٹر چوہدری صاحب کمبوہ صاحب، استاد غلام عباس بٹ صاحب، اوہناں نال پکی یاری آ۔ اور شکریہ رضوان مولوی جٹ صاحب، ساڈے کھیڈ میدان دی رونق بنے آ۔ سارے متراں دا دھن واد اے۔ میری آواز تہاڈے تک آ رہی آ، تصویر بیشک نہ آ رہی، آواز لازمی آ رہی آ۔ لؤ لائٹاں بائی چالو کر دیو، مہربانی۔ آہ ریڈیوئے والا حساب ہویا پیا، لائٹاں چالو کر دیو، مہربانی۔ کہ گبھرو پت پنجاب دے، پلے دُدھاں مکھناں دہیاں دے، انج روپ چمکدے منڈیاں دے، اور جیویں سٹے ہون مکئیاں دے۔ انگلینڈ کینیڈا جاندے آ، فیر بوجھے بھرن رپئیاں دے۔ ہو جدوں وچ آؤن میدان دے، او دل کمبدے سجنا کئیاں دے، او دل کمبدے سجنا کئیاں دے۔ او دل کمبن والی گل۔ اور شکریہ صاحب کمبوہ صاحب، مولوی رضوان جٹ صاحب، ویل ڈن، زندہ باد۔ اور جنے وی چیف گیسٹ آئے ہوئے آ، شکریہ چوہدری عمر حیات گل صاحب۔ بھائی ظفر جی، کی رولا؟ چلو جی، چلو جی، چلو جی۔ انس کتھے؟ انس سٹیج تے رابطہ کرے، مہربانی۔ انس جتھے وی آ، سٹیج تے رابطہ کرے۔ لو لائٹاں چالو ہون لگیاں، نال ای میچ چالو ہو جانا۔ عین پٹاکے پے جانے آ۔ اڑ فرسٹ چلدی ہوئی 357 کالو دی بامقابلہ 354 قادر آباد۔ دوناں کلباں دے وچکار بہت سرے دی ٹکر اے، سرے دی بازی اے۔ جیہڑی ٹیم جتے گی، 366 گھنیاں، استاد علی رندھاوا صاحب اور زبیر ایکم رانے فہد ہوناں دی ٹیم دے نال فائنل میچ کھیڈیا جائے گا۔ عین پٹاکے پینے آ۔ آہ میچ جیہڑا ادھا ہو چکا، ہاف سماپت ہو چکا، اک ہاف دی کھیڈ باقی آ۔ او درشکاں ویراں دا وڈا اج اکٹھ ہو گیا۔ او میلہ قادر آباد والا پورا کہندے ات ہو گیا۔ لو عین پٹاکے، عین للکارے پیندے ہوئے کھیڈ کبڈی دے۔ اور لائٹاں چالو ہون جا رہیاں، نال ای میچ چالو ہو جانا۔ کاسو بجلی۔ لائیو والیو، کی لائیو چ آ رہیا؟ چلو جی، ریڈیو بنیا پیا۔ ایف ایم کبڈی دا عشق، ایف ایم سپورٹس نواں لاہور، ایف ایم ریڈیو سپورٹس نواں لاہور۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ کی کرن؟ سعد بصرہ جتھے وی آ، سٹیج دے لاگے آوے، مہربانی۔ انس تے سعد بصرہ جتھے وی آ، سٹیج دے لاگے رابطہ کرن، مہربانی۔ بسکٹاں والا بورڈ تھلے آ جاوے بھائی، بسکٹاں والا کہندے۔ چلو جی، چلو جی، کی کہنا اوہنوں؟ کوئی مسئلہ نہیں بھائی۔ چلو جی، دنیا لائیو جڑی ہوئی آ، کبڈی دا عشق، سپورٹس نواں لاہور، پنجابی میڈیا، ایہناں چینلاں دے راہیں، ایہناں دے راہیں اج والا میچ آ جیہڑا پوری دنیا دے وچ دکھایا جا رہیا۔ دیشاں ودیشاں دے وچ بیٹھے متر لائیو نظارے تکدے ہوئے کھیڈ کبڈی دے۔ اور اج دا جیہڑا میچ آ، اوہ انشاءاللہ اک فائنل میچ وی کھیڈیا جانا۔ گجر کبڈی کلب 359 ننگل اور قادر آباد کبڈی کلب دے وچکار، اوہ وی سرے دی ٹکر ہونی آ۔ گجر کبڈی کلب، کل دو سیمی فائنل ہو گئے سی، جیہڑے چھوٹے میچ ہوئے آ نیشنل کبڈی کھلاڑیاں دے، اوہ کل وی دو میچ کھیڈے گئے آ اور اوہناں the final آ جیہڑا اج کھیڈیا جانا۔ گجر کبڈی کلب 359 ننگل، چوہدری آصف گجر صاحب ننگل والے، اور دوئے پاسے ٹیم ہوئے گی قادر آباد کبڈی کلب، ریحان جٹ چھوٹا ڈھلوں، استاد نصیر جٹ صاحب، استاد ناجی وڑائچ صاحب، ایہناں دا کلب ہوئے گا۔ اوہ وی فائنل کھیڈیا جانا۔ وڈے فائنل توں پہلاں پٹاکے پین گے۔ لائٹنگ چالو، لائٹنگ چالو کر دیو میرے ویرو۔ چوہدری نعمان احمد چیمہ صاحب، سینٹری سٹور آدھا پل والے وی اپڑے ہوئے آ، اوہناں دا وڈا دھن واد اے، بہت شکریہ۔ نہیں جی، اسیں نہیں کہہ سکدے۔ نہیں، نہیں، ساڈا بھائی اے، اوہدا کوئی مسئلہ نہیں سر۔ سانوں کمیٹی ولوں ایہہ اعلان آ وی ایداں دا کوئی اعلان نہیں کرنا۔ آہ چینلاں تے لائیو جاندا نا، پٹھی سدھی کوئی گل کریے، فیر دنیا گالاں کڈھدی وچ۔ بسکٹاں والا اسیں لبھ کے دینا۔ بھرا ساؤنڈ والے، باہو ڈی جے ساؤنڈ سسٹم۔ تسیں لا دیو۔ اوکھے پینڈے لمیاں نیں راہواں عشق دیاں۔ اگے نہیں آؤندا۔ اگے آ۔ میچ تاں تن پئے آ ہلے، اک کل والا فائنل، اک وڈا فائنل، اک ادھا میچ ہلے آہ پیا۔ آہ جیہڑا، نہیں نہیں، ہلے ادھا ہاف ہویا۔ بھائی لائٹنگ چالو کرو، چالو کرو، چالو کر دیو۔ بینتی آ وی لائٹاں ذرا چالو کر دیو۔ دنیا نظارہ لینا چاہندی آ کھیڈ کبڈی دا۔ اور صوفی محمد یعقوب صاحب، اوہناں دا سالانہ عرس پاک ہے۔ عرس پاک تے رونقاں لگیاں ہوئیاں۔ چودھری بلال خان کاکڑ جی، ایہہ کاکڑ بردر 352 سراں والے، میاں نوید صاحب فرنیچر والے اور جناب چودھری بلال خورشید سانسی صاحب، عابد سانسی صاحب اور ساڈے چودھری اظہر محمود بسرا صاحب، خالد محمود بسرا صاحب اور صاف بسرا، سبحان بسرا، حاشر بسرا، ایہہ بسرا برادران دا وڈا دھنواد ہے جنہاں نے ماں کھیڈ کبڈی دیاں رونقاں لوائیاں۔ دھرتی 354 قادر آباد دی۔ شکریہ ادا کردے ہاں چودھری فاروق صاحب 301 والے اور سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ اور جناب چودھری غلام دستگیر نمبردار صاحب، چودھری سرور نمبردار صاحب، اج دے ساڈے مکھ اج دے پردھان چودھری اکبر صاحب اور باؤ باجوہ، ایہہ باجوہ برادران ہے۔ اور شکریہ ادا کردے ہاں منا باجوہ صاحب۔ میچ بائی چالو کرا دیو۔ السلام علیکم۔ ہاں جی ابو جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ کبڈی ٹورنامنٹ۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ نہیں، ہالے رہندے تن میچ۔ ہاں جی، ٹھیک ہے۔ ہور جی، ٹھیک ہو؟ مہربانی، مہربانی، دھنواد۔ یار، پانی تاں ایتھے سٹیج تے پہنچایو، مہربانی۔ بھائی ظفر صاحب، پانی پہنچایو، مہربانی۔ کہ کڑے پانی کتھے آ؟ پانی گھڑے چ آ۔ او گھڑ پنڈ دے وچ آ۔ او پنڈ کتھے آ؟ کہندے گوجرے چ آ۔ کہندے ڈویژن فیصل آباد چ آ۔ او فیصل آباد کتھے؟ پنجاب چ آ۔ پنجاب کتھے؟ پاکستان۔ پانی بائی پہنچا دیو، مہربانی سوہنیا۔ اج گبھرو بھلیکھے دور کردے ہوئے اج۔ شکریہ بائی ظفر باجوہ صاحب، اوہناں دی محبتاں۔ سو وڈا دھنواد ہے۔ کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ اوہ صاف باجوہ صاحب، حاشر باجوہ، حاشر بسرا صاحب، بہت شکریہ۔ ایہہ ساڈے بسرا برادران۔ کیالے دی ٹیم موٹر وے تے چڑھ جانی آ تے چڑھدی سپیڈاں پھڑ جانی آ۔ اپنی گڈی دے لاگے پہنچے میں۔ ہائے او مچھر تیرے رولے۔ مہربانی بھا جی۔ لائٹاں نہیں بلنیاں۔ ایہہ موٹر سائیکل کھڑے آ بائی، سٹینڈ تے کھڑاؤ، مہربانی۔ جے نہیں بنا سکدی، کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ کلے ساگ بناؤن دا کی فائدہ؟ 295 بھکھ پورے چک والا، coach Pakistan army, coach House of Tiger kabaddi کلب، استاد غلام عباس باجوی۔ پاکستان آرمی دی ٹیم بہت ودھیا طریقے دے نال کھڈائی ہے۔ اور دھنواد چودھری فاروق۔ غلام فرید ڈھوکے ورگے یار، باہلے ورگے، سو دنیا دے منے پرمنے کبڈی کھڈاری۔ اور اس بات وچ درشکاں دا وی ٹھاٹھاں ماردا اکٹھ ہے۔ وکھ وکھ پنڈاں چوں، وکھ وکھ علاقیاں چوں ٹولے بن بن آئے ہوئے آ ہانیاں دے۔ آسیا کہ ایس وار جیہڑا قادرا اپنا کپ ہے، اوہ گوجرے دے وچ ہوئے گا انشاءاللہ اگلے مہینے دی۔ سرکار 84 جی شرشمیر دے وچ اک بہت وڈے کپ دا سدا سنیہا دیاں گے انشاءاللہ دوسرے مہینے۔ وڈا کبڈی ننکانہ کپ کراؤندے آ تے انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے استاد نصیر جٹ جی، استاد عمر حیات گل جی، ملک عبدالرشید صاحب۔ انشاءاللہ ودھیا طریقے دے نال، جیہدے وچ استاد استاد غلام عباس بٹ ہوناں ولوں جھوٹے 125 دے نال سنمان کیتا جائے گا۔ اک واری تاڑیاں مار دیو زوردار سارے۔ اور رحمان اشتیاق ہیرا بٹ ڈائمنڈ آف واسطے انشاءاللہ ہونڈا سوک۔ نمبردار صاحب باجوہ، ایہناں دے پنڈ بہہ جا بہہ جا ہن جا رہی آ۔ استاد رندھاوا صاحب، فخرِ ٹوبہ کبڈی کلب دے پروموٹر، اور شکریہ ادا کردے آں، اور شکریہ ادا کردے آں۔ چلو جی۔ چلو جی، چلو جی، چلو جی، چلو جی۔ چودھری علی اکبر عرف باؤ باجوہ، ہمیشہ ہی کھیڈ کبڈی دے نال وڈیاں پریتاں۔ اور سائنسی برادر چودھری بلال خان کاکڑ، چودھری فاروق صاحب 301 والے، پوری سنگت نال سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا۔ اج وڈے وڈے مل اپڑے ہوئے آ، جنہاں نے دیشاں ودیشاں دے وچ وی جھنڈے گڈے آ۔ عتیق پاوا کہندے 322 والا آیا ہویا، اج زان والا آیا ہویا، اج نتیاں والا ڈوگر آیا ہویا، اج شیرے ببر کہندے 75 والا علی آیا ہویا، اج فخر رندھاوا آیا ہویا، اج قادرآباد دی دھرتی تے اور دنیا نظارہ لیندی ہوئی کھیڈ کبڈی دا۔ میچ ہن بائی چالو کرا دیو، ٹائم باہلا ہو گیا۔ لو جی، میچ آپاں مہربانی کر کے شروع کرا دئیے۔ جناب صدر ٹورنامنٹ جناب چودھری ریاض محمود بسرا صاحب، چودھری خالد محمود بسرا صاحب، چودھری اظہر محمود بسرا صاحب، بہت وڈا دھنواد جی۔ چیچے طور تے چودھری غلام دستگیر لمبردار، سرور لمبردار صاحب اور جامبڑوں دے نال چودھری علی اکبر صاحب، حاجی محمد الیاس جان صاحب، بہت وڈا دھنواد تہاڈے پیار دا، مان دا، سیوا دا، حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ جی۔ اور میچ آپاں کیری آن رکھیے تے ودھیا گل ہے۔ بھائی عوام نے لنگر کھادا ہویا تے آہو لنگر کھا کے جیہڑا کم ہوندا ذرا سائیڈ تے ہو کے کریا کرو۔ یار، میچ آپاں کیری آن کر دئیے مہربانی کر کے۔ ایدھرلے پاسے بندے پریشان ہو رہے آ تے جیہڑا کوئی اوداں دا بندہ بیٹھا اٹھ کے چل جاوے۔ آہ جیہڑا ٹائم ضائع ہون ڈیا نا، ایہہ ٹائم ضائع نہیں کرنا چاہیدا۔ مہربانی، میچ شروع کراؤ، ویلے دا ناس نہ کرو۔ ہے تاں اوداں سارے تقریباً میچ دیکھن آئے ہوئے آ کبڈی دے شدائی، 12 وی وج جان تے ایہناں نے نہیں جانا۔ ایہہ کبڈی نوں دنیا پیار کردی آ۔ ایہہ واحد کھیل آ پاکستان دے وچ جتھے ساریاں کھیڈاں نالوں زیادہ اکٹھ ہوندا۔ کھیڈ کبڈی نوں دنیا پیار کردی آ، کھیڈ کبڈی دے چرچے آ۔ میچ ہن چالو کروا دیو۔ کہ ڈنڈ بیٹھکاں مار، تیری کی مجبوری آ، باقی دے کم بعد چ، پہلاں صحت ضروری آ۔ ہو مہربانی، میچ ہن ذرا چالو کراؤ، صحت پہلاں ضروری آ، باقی کم بعد چ آ۔ لو میچ میرا خیال اے بئی چالو ہون جا رہیا۔ وادھو بندے باہر آ جاؤ، وادھو بندے بھائی باہر آ جاؤ، مہربانی۔ بینتی کیتی جاندی اے بئی دوناں ٹیماں دے نال اک اک کوچ وادھو، سارے بندے باہر آ جاؤ۔ لو ریفری نے سیٹی مار کے دس دتا کہ میچ جیہڑا شروع ہون لگیا اے میدان دے وچ۔ جیویں بہادر دا کہ رب بخشدا کسے کسے نوں، ہر کوئی نئیں سکدا وجا سیٹی۔ سیٹی ماردا اے، فیر دیندی اے بس چلا سیٹی۔ تے خالصہ کڑیاں دے کالج موہرے دا مار بیٹھیو۔ گجراں دی ٹیم آ اور دوسرے پاسے ٹیم قادر آباد کلب۔ ایہہ ٹیماں ریڈی ہو کے کھیڈ میدان دے وچ پہنچو۔ لو کہندے ہاف توں بعد میچ ہون جا رہیا سٹارٹ۔ ٹیک دھرتی ماں نوں متھا، ودھے گا کھیڈ میدان دے وچ۔ کنگ کر کے یاد خدا نوں ریڈر دندے متھا ٹیک۔ جس جاپھی ہتھاں دی پکڑ بنائی لیاوے ریڈر دی اوہ بریک۔ جتھے ریڈاں پیندیاں، پیندے دھرتی دے وچ شیک۔ تاں ننگے پنڈے چمکن منڈیاں دے، ساری دنیا رہی جے ویکھ۔ او کپ تاں اوہنے آخر جتنا، جیہدے جت لکھی وچ لیکھ۔ لو زور، زور، ایس ویلے منڈا ڈھان والی گل کردا ہویا، 75 والا تے والا، ایس ویلے ٹکر سرے دی۔ ہو پوائنٹ کہندے ریڈر دے حصے جڑدا ہویا، پوائنٹ ایس ویلے کبڈر جوڑدا ہویا۔ آہ منڈا 75 والا انک دا کردا ہویا وادھا۔ لو سامنے ریڈ، ایہہ رؤف، عبدالرؤف میتلا، ایہہ بی are be the کھڈاری جو میدان دے وچ کبڈی پا رہیا میرے مترو۔ آؤ سامنے رندھاوا، آؤ سامنے جھنگ والا، جھنگ والا ایہہ میدان دے وچ بیکر بندا ہویا اے۔ آؤ پٹاکے، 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 پٹاکے۔ آؤ سواد، ایہہ سواد آ میرے مترو کہ میری کھل گئی پٹاکے دے نئیں اکھ نئیں۔ آؤ گلی دے وچوں کون لنگھیا، کون لنگھیا؟ ایہہ قادر آباد دے حصے آؤ پوائنٹ the وادھا کر گیا اے۔ لو کہندے پوائنٹ میرا خیال آ 2 نمبراں دا فرق رہ گیا۔ احد رسول جی، گل ایداں ای آ۔ بہت شکریہ چودھری نعمان چیمہ صاحب، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ نام اپڑیا۔ ساڈے گوڑھے متر وی آ چودھری نعمان چیمہ صاحب، بہت شکریہ۔ چودھری بلال خان کاکڑ لمبڑدار صاحب، وڈیاں پریتاں کھیڈ کبڈی دے نال۔ ایدھرلے پاسے منڈا فیر، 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 او گل ٹکانے، جے ایدھر جپھا تے اودھر وی جپھا۔ او جیہنوں جیہنوں سواد آ رہیا، تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا نعمان گھمن۔ چل وی ببر شیرا، نعمان گھمن دی کبڈی۔ کالودئی دی دھرتی دا شیر۔ اگے کنی تے قادر آباد سردار زنکن، ایہہ لگا ای منڈا فخر رندھاوا، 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 رندھاوا تے گھمن، رندھاوا تے گھمن، رندھاوا تے گھمن۔ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے۔ گھمن، گھمن، رندھاوا۔ نمبر ہو گیا رندھاوے دا، نمبر ہو گیا رندھاوے دا۔ فخر ایدھر آ بئی، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، بابے جانے کول آ ذرا۔ بابا ایہہ کبڈی، بابا جانا، آ جا۔ ساڈے عزتاں لجاں والے پردھان، تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دا شنگار بندے آ۔ او یار، کی ہو گیا بھائی؟ کبڈی پاؤن واسطے۔ نبیل بندیشہ، چودھری عامر شکیل بندیشے دا شیر، منڈا پنڈ۔ نمبر ہو گیا جی نبیل بندیشے دا، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ عامر بندیشے دا منڈا شاگرد آ۔ لو سامنے ریڈ، آؤ شکیل بالا پا رہیا اے۔ ایہہ منڈا جٹ پریوار دا میدان دے وچ بجا کروا رہیا اے، پر سامنے ٹکر، آؤ ڈبل ٹچ the اشارہ۔ لو انک جیہڑا ریڈر دے حصے جڑ گیا، پوائنٹ the وادھا کردا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، سجیا پھبیا کھیڈ میدان۔ لو سامنے فیر ریڈ علی راجہ، ایہہ 75 پنڈ والا منڈا کبڈی پا رہیا اے۔ ایہہ تجمل باجوے دے پنڈ والا کھڈاری، پر سامنے ٹکر ایہہ اذان بالا میرے مترو، ایہہ 62 جننگیاں والا میرے مترو، پر انک جیہڑا ریڈر دے حصے آؤ جڑ گیا، پوائنٹ the وادھا کر گیا اے۔ لو جی تنویر بھائی، ریڈ آؤ نعمان گھمن دی فیر بین جا رہی اے۔ لو منڈا گھمناں دا کہندے کھیڈ میدان دے وچ ڈجکوٹ والا، ڈجکوٹ والا۔ ہاؤ منڈا سلمان جنجوعہ جی، دیکھیو ذرا، موہرے وی ڈجکوٹ والا کھڑا۔ ہائے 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 ہائے، ہاؤ ٹکر ڈلٹو تے ڈلٹو۔ دیاں ٹرائیاں۔ نعمان گھمن بسکوٹ والا تے منڈا کہندے گلٹو کھچ پھڑ گیا۔ آ زور لگدے ہوئے قادرآباد دا جاپھی، او کالونی دا ریڈر، او بیتا ہویا سماں۔ گلٹو سٹیج تے چل۔ بہت شکریہ ساڈے عزت لجاں والے پردھان۔ تھوڑی دیر توں بعد جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، صدر بار گوجرہ، جناب حاجی چاچا منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب چوہدری اسماعیل باجوہ صاحب تھوڑی دیر توں بعد تشریف لیاؤن گے۔ آ گیا منڈا اک واری فیر نبیل بندیشہ، چوہدری عامر شکیل بندیشے دا شیر۔ آ جاندا ای شاہ کر کے، سوہنا ہے نا تاں کر کے۔ او ڈھول والیا کتھے آ، ادھر آ۔ کبڈی پاؤن واسطے آ گیا فیر اک واری منڈا، آ گیا کبڈی تے۔ ایہہ آ منڈا کالو دئی دی دھرتی، کیانی منڈی بہاؤالدین والا۔ چل کیانی شیرا، کیانی دے پنڈ وی میلہ لگدا۔ کیانی۔ لؤ سامنے۔ کیانی۔ سامنے پوائنٹ استاد چوہڑاں دی مثل ہے، انک جاپھیاں دے حصے۔ بلا بھائی، ریڈ علی دی فیر پیندی ہے۔ چل ببر شیرا، کالے 75 والا شیر آیا ای، گوشت ہڈی دا، کھدر کھڈی دا، سب کھیڈاں توں ودھ سواد کبڈی دا۔ کالا 75، آ کالو دئی دی دھرتی، آ جاندا ای قادرآباد دا شیر، قادرآباد، قادرآباد۔ استاد نصیر جٹ، چوہدری غلام دستگیر نمبردار دا پنڈ، باجوے دا پنڈ۔ کبڈی تے آ گیا فیر اک واری منڈا۔ چل وی ببر شیرا، عبدالرؤف میتلا۔ تھوڑی دیر توں بعد ساڈے گوجرے دیاں مہان پگاں ساڈے سٹیج دا شنگار بندیاں پئیاں۔ عبدالرؤف میتلے دی کبڈی۔ آ لگا فخر کالو، فخر رندھاوا، فخر رندھاوا، فخر رندھاوا۔ کاشی سندھو مان کردا ای، کاشی سندھو مان کردا ای۔ نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا عبدالرؤف میتلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا منڈا جاؤگا، کیہڑا منڈا ودھوگا اگے؟ اگلی کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ لؤ سامنے نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا چیلا، ایہہ سانجھا پنجاب کبڈی کلب دا کھڈاری، ایہہ نبیل بندیشہ کبڈی پا رہیا ہے۔ ایہہ عامر شکیل بندیشہ بہت مان کردا ہے، ایہہ کوچ آصف تارڑ بہت مان کردا اس نوجوان دی کھیڈ تے۔ پر سامنے ایان بالا، آؤ ڈک لین دی ٹرائی کردا ہویا، انک ریڈر دے حصے جڑدا ہویا۔ اگلی ریڈ لؤ میدان دے وچ، ایہہ راجے زوہیب دا یار، آؤ 338 نویں لاہور والے دا، ایہہ کہندے بالیاں دا پت کبڈی پا رہیا ہے، ایہہ شکیل بالا میرے مترو۔ پر سامنے ایہہ ڈلٹو کردا ٹرائیاں، پر شکیل بالا آؤ پوائنٹ the وادھا کردا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ علی 75 والے دی پیاری میدان دے وچ کہ مڑکو مڑکی ہو گیا ہن تے۔ آؤ زور چوپڑاں دا، آؤ کنڈا وی نہیں چبھدا، جسم کٹھور چوپڑاں دا۔ آؤ چڑھدی عمرے گرم خون، للکارے تاں وجدے۔ آؤ راجے کھیلے مرد میدانوں، آؤ ڈر کے نہیں بھجدے۔ آؤ ٹکر، آؤ ساہن بھڑ پئے ساہن۔ آؤ میدان دے وچ بہہ جا بہہ جا ہوندی ہوئی۔ آؤ بلے بلے۔ آؤ ٹکر، منڈا 75 والا سرا لاؤندا ہویا۔ اور گجر کبڈی کلب ننگل دی ٹیم، سارے منڈے اوتھے پہنچو جتھے کل کپڑے چینج کیتے سی۔ گجر کبڈی کلب ننگل والے منڈے پہنچو۔ ایدھرلے پاسے منڈا کہندے او منڈی والا لالا ماردا ہویا اور رندھاوے نال ٹکر ہوئی آ اور پوائنٹ کالو دی کبڈی کلب دے حصے۔ کبڈی دے بارے تے ودھے گا۔ ایس سمیں کہندے واٹر بریک آ بھائی، پوائنٹاں دی جانکاری دئیں ذرا۔ میچ باہلا تتا ہو گیا۔ ہاف سمیں توں بعد احد رسول جی دسیو ذرا۔ سکور کی ہے بھائی جان، سکور؟ احد رسول جی، سکور دسیو۔ تھوڑی دیر توں بعد ساڈے عزت لجاں والے پردھان۔ اوہ کہہ کے گیا استاد تیرا۔ کیہدا؟ سانجھا پنجاب دا ناں نہیں کہندا لینا۔ جیو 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 جیو۔ ساڈے قابل عزت، قابل احترام جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، صدر بار گوجرہ۔ تھوڑی دیر توں بعد جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران۔ 23 پوائنٹ آ جی کالو دئی دے، 25 پوائنٹ آ قادرآباد دے۔ اک واری تاڑی لا دیو ذرا۔ 25، 23، دو نمبراں دا فرق چلدا ہویا۔ قادرآباد 25، کالو دئی 23۔ چوہدری فرخ کالو صاحب اج مہمان خصوصی بن کے ساڈا کبڈی دا لاڑا آیا۔ آ لو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ساڈے چوہدری فخر کالو صاحب، ویلکم۔ شابا چاچا۔ لو سامنے ایس سمیں میدان دے وچ منڈا کبڈی پاؤن لئی تیار۔ ایہہ نبیل بدیشا میرے مترو، احمد شکیل بدیشے دا چیلا۔ آؤ میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ سامنے چاروں تیار۔ آؤ دیکھنا ٹکر، اک پاسے سیاتا پنڈ والا ٹوکا اور دوجے پاسے ایہہ شہروز جنجوعہ، وچالے یان باہلے ورگے۔ ایہہ چوٹی دے کھڈاری، واحد رندھاوے دی مثل اے۔ انک جیہڑا ریڈر دے حصے جڑ گیا، نبیل بدیشا قادرآباد دی ٹیم دے حصے پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ لو میدان دے وچ، ایہہ BRB kabaddi کلب دا کھڈاری ایہہ میدان دے وچ کبڈی پا رہیا اے، جیہدے پروموٹر مرزا مجاہد صاحب، الحرم فائبر گلاس اینڈ پلاسٹک factory والے۔ پر سامنے جھنگ والا، جھنگ والا اج گباڑ پنڈ چ کھیڈدا اے۔ اج تاں پٹاکے پاؤندا، اج تاں بلے بلے کرواؤندا اے۔ اے آ سواہ، اینڈ، سرا، اٹ، آیا قادرآباد والا کبڈی کپ۔ آ کھڑکے دڑکے ہوندے آ۔ تنویر بھائی، ریڈ علی راجے دی میدان دے وچ اے۔ کرنی چھڈ دے چھوٹیا ویرا ریس شرابیاں دی۔ آ پیندے ویکھ پٹاکے، کوڈی کھیڈ پنجابیاں دی، کوڈی کھیڈ پنجابیاں دی۔ نمبر ہو گیا علی دا۔ آ گیا کیانی، آ منڈی والا آیا ای، آ منڈی والا آیا ای، سردار ذوالقرنین ڈوگر منڈی والا، ڈالٹو منڈی والا، عتیق باویا ضلع ٹوبے والیا، تیرے ٹوبے دا کپ۔ آ لگا فخر رندھاوا، کاشی سندھو دا مان، کاشی سندھو دا مان۔ کیانی آ جاندا ای کیانی۔ جیو، کہندا میں ڈک لاں۔ بہہ جا اوئے، بہہ جا، تھلے بہہ جا۔ نمبر ہو گیا کیانی دا، نمبر ہو گیا کالو دئی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نبیل بندیشہ۔ چل ببر شیرا پا کبڈی۔ ہن کی ہو گیا نبی؟ ہن کی ہو گیا؟ ساڈے عزتاں لجاں والے پردھان، تھوڑی دیر توں بعد جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب قابل عزت، قابل احترام جناب حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب چوہدری اسماعیل باجوہ، تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دا شنگار بنن گے چوہدری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری سرور نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، چوہدری آفتاب باجوہ، چوہدری حاجی محمد افضل بسرا۔ ایہناں لجپالاں دے پیار بھرے سدے تے ساڈے عزتاں لجاں والے پردھان، تھوڑی دیر توں بعد ساڈے سٹیج دا شنگار بنن گے۔ قابل عزت، قابل احترام پراہنیاں دی آمد دا بہت سارا شکریہ۔ میچ سٹارٹ کرا لو جی ہن۔ ریفری صاحب، کسے نوں پانی لاؤندیاں، پانی پاؤندیاں، پانی پیندیاں، کسے نوں وی پھڑ لو تے تہاڈا فیصلہ چلنا۔ تسیں جو کرنا کرنا۔ ریفری، شاباش، شاباش۔ ریفری صاحب، ایہہ تہاڈا فیصلہ چلنا، تسیں پانی تے غور کرنا۔ سویر نوں پنجاں ریفریاں نے ایتھے سڑک تے وی کھلونا، ہر دودھی دا ددھ وی چیک کرنا۔ اور کوئی اپنے مکی نوں پانی لاؤندا وی پھڑیا گیا تے اوہ وی اپنے نقصان دا آپ ساڈے عزتاں لجاں والے پردھان، تھوڑی دیر توں بعد ساڈے میلے دا شنگار بنن واسطے اپڑن ڈئے آ چوہدری نعیم جنجوعہ صاحب، پورے راضی اپنے اس کالو قادرآباد دی پاک پوتر دھرتی والے کپ تے۔ جناب چوہدری غلام دستگیر نمبردار دے پیار بھرے سدے تے، چوہدری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ دے پیار بھرے سدے تے، چوہدری اکبر علی باہو باجوے دے پیار بھرے سدے تے ساڈے ٹیماں لائن اپ ہونیاں جی۔ ساڈے پراہنے گراؤنڈ دے وچ آنے، جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر احمد، صدر انجمن تاجران گوجرہ، چوہدری اسماعیل باجوہ، اوہ ساڈی پریا دے پردھان بن کے ساڈے عزتاں لجاں والے مہان پراہنے تھوڑی دیر توں بعد ساڈے گراؤنڈ دا شنگار بنن گے۔ ساڈے گراؤنڈ دے وچ دست پنجہ کر کے، شیک ہینڈ کر کے اپنی کرسی صدارت تے آؤن گے ساڈے عزتاں لجاں والے پراہنے جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب چوہدری اسماعیل باجوہ۔ لو، حاجی منیر حسین ایس سمیں کھیڈ میدان دا شنگار بنن جا رہے آ۔ ساڈے شہر گوجرے دی اک مہان ہستی حاجی منیر حسین، ویل ڈن، زندہ باد، صدر انجمن تاجران گوجرہ۔ اور اوہناں دے نال نال بہت زیادہ شکریہ ادا کردے آں اج دے مکھ آج دے پردھان اور جناب چوہدری بلال خان کاکڑ صاحب اور چوہدری بلال خورشید سانسی، چوہدری عابد سانسی، کاکڑ بردر، بہت شکریہ۔ اور ایدھرلے پاسے مالا کتھے اے جی، مالا؟ پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ، پرے ہو جاؤ۔ جیویں توں، جیویں توں مزہ۔ کنیاں ہوندیاں ایہدے وچ؟ آہا، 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 تیرے آؤن دے کھڑاک بڑے ہون گے۔ او مزے تے ماہیا، مزے تے ماہیا۔ آہ سر چ کی وجن ڈیا؟ لو، ودھیا نظارہ چلدا ہویا کھیڈ کبڈی دا۔ او بچے باہر رہے، بچے باہر رہے۔ ویلکم جناب، ساڈے قابل عزت، قابل احترام پروہنے، ساڈے میلے دا شنگار بندے پئے۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، welcome, welcome, welcome. اج دی ساڈی پریا دے پردھان بنے آ ساڈے قابل عزت، قابل احترام پروہنے۔ بہت شکریہ، تسیں اپڑے او، ساڈا مان رکھیا۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب چوہدری اسماعیل باجوہ، اوہناں دے نال اوہناں دی ساری سنگت نوں جی آیاں نوں، welcome, welcome, welcome. Chaudhry اکبر علی باؤ باجوہ، ویکھ ذرا نوٹاں دی بارش کردے ہوئے۔ چوہدری غلام دستگیر نمبردار نوٹاں دی بارش کردے ہوئے۔ جناب ساڈے بسرا برادران نوٹاں نال پیار کردے ہوئے اپنے لجپالاں دی آمد تے۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، welcome, welcome, welcome. لو، بھرپور استقبال کیتا جا رہیا۔ چوہدری اکبر علی اور باؤ باجوہ، چاچا منیر حسین، ایس سمیں کھیڈ میدان دا شنگار بندے ہوئے۔ اج دے چیف گیسٹ، اج دے مکھ آج دے پردھان چوہدری توقیر اشرف خان صاحب، بہت شکریہ، ویل ڈن، زندہ باد۔ اج دے مکھ آج دے پردھان اور کھیڈ میدان دی زینت بندے ہوئے۔ لو، ساڈے اج دے پردھاناں دے وچ اک اچا سچا نام اے گوجرے۔ پیسے نہ سٹو یار، مہربانی، پیسے نہ سٹو یار، مہربانی کر کے۔ چوہدری خالد محمود بسرا صاحب کہندے پیسے نہ سٹیے۔ جناب، اج دے مکھ مہمان، پریا دے پردھان، علاقے دے وچ اک سر کڈھواں نام، جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر گوجرہ، اور جناب اوہناں دے نال چاچا منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب اچیچے طور تے دھنواد۔ اور جناب اوہناں دے نال نال چوہدری اسماعیل باجوہ صاحب، ویلکم، جی آیاں نوں، خوش آمدید، لکھ ودھائیاں، دھنواد۔ کھلیاں باہاں، کھڑے متھے، جی آیاں نوں آکھدے جناب دا سواگت اے۔ ٹیماں لائن اپ کر دئیے اک واری، ٹیماں اک واری لائن اپ ہو جان، تاکہ آپاں اپنے پروہنیاں دا جیہڑا تعارف کروا سکیے۔ جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران، اور جناب اوہناں دے نال توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر گوجرہ، جناب اچیچے طور تے کھڈاریاں دے نال ہینڈ شیک ہوندی ہوئی، یادگاری لمحات کیمرے دی اکھ وچ ریکارڈ ہوندے ہوئے اے۔ اج 354 قادرآباد دی دھرتی میرے مترو، عین بلے بلے والا ماحول اے، بہہ جا بہہ جا والا ماحول اے۔ بہت وڈا دھن دھنواد اے میرے مترو۔ لو، میدان دے وچ کھڈاریاں دے نال ہینڈ شیک ہوندی ہوئی اے، کیمرے دی اکھ دے وچ یادگاری پل ریکارڈ ہوندے ہوئے اے اور اچیچے طور تے وڈا دھنواد میرے مترو۔ ویلکم جناب، خوش آمدید۔ ساڈی پریا دے پردھان جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، چوہدری اسماعیل باجوہ، جناب چوہدری ہادی سیال، چوہدری علی رضا باجوہ۔ ست بسم اللہ جناب، پوری سنگت نوں چوہدری غلام دستگیر نمبردار ولوں، چوہدری علی اکبر باؤ باجوے ولوں، ساڈے بسرا فیملی ولوں، جناب چوہدری ریاض محمود بسرا، بسرا، چودھری خالد محمود بسرا ولوں۔ ست بسم اللہ، آؤن والے عزتاں لجاں والے پردھاناں دی آمد دا بہت سارا شکریہ، بہت سارا شکریہ جناب۔ تسیں اج دی کبڈی دی جنج دے لارے بنے او۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، جناب چودھری اسماعیل باجوہ، چودھری ہادی سیال، چودھری علی رضا باجوہ، پورے راضی آ، پورے راضی آ۔ چودھری غلام دستگیر، چودھری غلام دستگیر نمبردار اپنے پردھاناں دی آمد تے پورے راضی آ۔ جناب چودھری ریاض حسین بسرا پورے راضی آ، ساڈے گدی نشین دربار عالیہ پورے راضی آ ساڈے لجپالاں دی آمد تے۔ جناب چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا منیر حسین، چاچا منیر حسین، حاجی صاحب بہت شکریہ، صدر انجمن تاجران گوجرہ۔ چودھری اسماعیل باجوہ، چودھری ہادی سیال، چودھری علی رضا باجوہ۔ میچ ہو گیا جی سردار، باہر ہو جاؤ، او بچے باہر ہوو، او یار بچے باہر کرو یار۔ نبیل بندیشہ، چل وی نبیل بندیشہ، ببر شیرا پا کبڈی۔ نیانے باہر ہو جاؤ۔ نبیل بندیشہ، امر شکیل بندیشے دا مان آ منڈا۔ کبڈی دے وچ ایس ٹائم شاہکار آ منڈا، کبڈی دا شاہکار نبیل بندیشہ۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا، نمبر ہو گیا قادر آباد دا۔ ساڈے عزتاں لجاں والے پردھان سٹیج دا شنگار بندے پئے آ۔ کبڈی تے آ گیا منڈا اک واری فیر شکیل والا، سوہنی پوری دا جوان آ، سوہنی پوری دا جوان آ۔ اللہ پاک نظر بد توں بچاوے۔ کہندا باپو دارو شارو اج توں ہے چھڈی، توں مجھ کلے ہور بنھ دے، تینوں کھیڈ کے وکھاؤں گا کبڈی، توں مجھ کلے ہور بنھ دے۔ آ گیا کبڈی پاؤن واسطے علی 75 والا، کالے 75 والا۔ تے ساڈے عزتاں لجاں والے پردھان جناب چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ، کبڈی کالے 75 والے علی دی، علی دی کبڈی۔ غلام فرید ٹوکا، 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 ٹوکا جی، نمبر ہو گیا علی 75 والے دا۔ جناب ماسٹر ریاض صاحب دیاں ٹریننگاں، جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران، ساڈے سٹیج دا شنگار۔ کبڈی کیانی دی، کالو دئی ولوں کیانی دی کبڈی، ڈالٹو لگائی۔ نمبر ہو گیا کیہدا نمبر جی؟ نمبر ریڈر دا، نمبر کیانی دا، نمبر ہو گیا کیانی دا۔ چودھری اسماعیل باجوہ، چودھری ہادی سیال، چودھری علی رضا باجوہ۔ میرے سٹیج تے گلاب دے پھلاں دا گلدستہ بن گیا۔ اک ناں، اک خدمت دے وچ وڈا ناں، جناب چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ۔ کبڈی نبیل بندیشہ آیا ای۔ چل او بندیشیاں دیا شیر پترا، پا کبڈی، پا ہاں ذرا کبڈی۔ کوڈی کوڈی کردا میں آ گیا میدان وچ۔ آوے مورے جرتاں ہے جیہڑے جیہڑے صحن وچ۔ ٹچ لا کے بجلی دے وانگ میں تاں جاواں گا، ہندیاں تے جا کے فیر بکرے بلاواں گا۔ اذان والا پرے ہو جو، پرے ہو جو، پرے ہو جو۔ نمبر بندیشے دا۔ بہت شکریہ۔ ساڈے عزتاں لجاں والے پردھان ہے جیہڑا قادر آباد بابا گرو نانک کپ آؤنا نا، ہاؤس آف ٹائر شیر پنجاب عباس بٹ مٹھو جٹ دا، اوہناں دے وچ وی پردھان ایہہ بنن گے۔ ساڈے لجپالاں دی محبت آ۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ۔ کبڈی تے آ منڈا عبدالرؤف میتلا، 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 آ لے یارا، جھنگ والا، جھنگ والا جامی، جھنگ والا جامی، جامی جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا، جھنگ والا تے عبدالرؤف میتلا۔ نمبر ہو گیا میتلے دا، نمبر ہو گیا میتلے دا۔ جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران گوجرے آ، جناب چودھری غلام دستگیر نمبردار، چودھری علی اکبر باؤ باجوہ راضی آ۔ کالے 75 والا علی، علی، علی حیدر، نمبر ہو گیا علی دا۔ جی انشاءاللہ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا۔ لو سامنے اس سمیں میدان دے وچ ایہہ والیاں دا پت کبڈی پا رہیا ہے۔ اچا لما قد کاٹھ، چوڑی ایہدی ہیک، آؤ پراں ہٹ کے بہہ جا نی بھابیے، آؤ مینوں منڈا لین دے ویکھ۔ پر سامنے نتیاں والا ڈوگر، آؤ گل ٹکانے لا گیا، آؤ میلہ بن گیا، میلہ بن گیا۔ ایہہ سردار ذوالقرنین ڈوگر ہے میرے مترو، ایہہ ڈچکوٹیا شیر اس سمیں میدان دے وچ اور لکھاں دے انک دا وادھا کردا ہویا ہے۔ نبیل بندیشہ، چل وی بندیشیا پا کبڈی، بندیشے دی کبڈی۔ اگے چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا نبیل بندیشے نوں ڈکو گا؟ غلام فرید ٹوکا ڈکو گا؟ کیہڑا منڈا ڈکو گا؟ اذان والے ورگے دنیا کبڈی دے شیر جاپھی، کالودئی دے چار ہیرے۔ تے کبڈی آ نبیل بندیشے دی، بندیشے دی، بندیشے دی، بندیشے دی۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا فیر اک واری کیانی۔ چل او کیانی ببر شیرا پا کبڈی، کیانی دی کبڈی ویکھنی آ۔ چاراں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا اگے ودھ کے ڈج بابا ڈلٹو، ڈلٹو۔ قادر آباد ولوں چودھری غلام دستگیر نمبردار دا پنڈ، چودھری علی اکبر باؤ باجوے دا پنڈ، چودھری محمد افضل بسرا دا پنڈ، چودھری ریاض محمود بسرا دا پنڈ۔ علی، علی کالے 75 والا، علی کالے 75 والا، علی کالے 75 والا، علی کالے 75 والا۔ نمبر ہو گیا علی دا، نمبر ہو گیا قادر آباد دا۔ لو قادر آباد دے حصے انک دا وادھا ہوندا ہویا۔ شکریہ جناب چودھری توقیر اشرف ایڈووکیٹ صاحب، اوہناں ولوں 5000 روپیہ کمنٹری باکس دے وچ پجدا ہویا۔ بہت زیادہ شکریہ ادا کردے آں جناب چودھری توقیر اشرف ایڈووکیٹ صاحب، اور شکریہ ادا کردے آں جناب اج دے چیف گیسٹ چاچا منیر حسین ہوناں دا وی وڈا دھنواد اے۔ اور بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا۔ چودھری توقیر اشرف صاحب ایڈووکیٹ ہوناں ولوں 5000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام پجدا ہویا۔ بہت شکریہ، ویل ڈن، زندہ باد، اوہناں دیاں بڑیاں محبتاں۔ لو میچ مک گیا۔ سکور دسیو جی ساڈے عزتاں لجاں والے پردھان جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، گوجرے دیاں پگاں دے وچوں اک مہان پگ جناب چاچا منیر حسین، پورے گوجرہ چاچا کہندے آ، دیس پنجاب دے وچ جانیا پہچانیا ناں چاچا منیر حسین گوجرہ، صدر انجمن تاجران گوجرہ۔ 34 پوائنٹ آ جی قادر آباد دے، 30 پوائنٹ آ کالودئی دے، 4 پوائنٹاں توں قادر آباد ون دا میچ۔ جی او ببر شیرو، جناب قابل عزت، قابل احترام چودھری اسماعیل باجوہ، چودھری ہادی سیال، چودھری علی رضا باجوہ، ساڈی پریا دے پردھان بنے آ۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ جی جی، بسم اللہ۔ قابل عزت، قابل احترام ساڈے عزتاں لجاں والے پردھان جناب چودھری ریاض محمود بسرا، گدی نشین دربار عالیہ چودھری خالد محمود بسرا، چودھری غلام دستگیر نمبردار، چودھری علی اکبر باؤ باجوہ، جناب چودھری محمد افضل بسرا، چودھری آفتاب باجوہ، پورے راضی اپنے لجپالاں دی آمد تے۔ استاد ناجی وڑائچ، استاد عمر حیات گل، چودھری نعیم جنجوعہ، استاد نصیر جٹ، پورے راضی اپنے لجپالاں دی آمد تے۔ قادر آباد عزتاں والے لوکاں دی دھرتی۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، اسی منگدے تہاڈی خیر، جاگے بھاگ ساڈے، تسی رکھیا قادر آباد دی دھرتی اتے پیر۔ سانجھیاں ساڈیاں خوشیاں تے سانجھے ساڈے چاء، اسی رہ نہیں سکدے تہاڈے بغیر۔ چودھری فرخ ریاض کالو، کالو صاحب، کیوں دور دور رہندے ہو حضور ساڈے کولوں؟ سانوں دس دیو ہویا کی قصور ساڈے کولوں۔ چودھری فرخ تے چودھری ذیشان رندھاوا، ایہہ دوویں لجپال جٹاں دے ہیرے، گوتاں وکھو وکھ۔ ایتھے عالم لوہار دا گانا، ایتھے مسعود رانے دا گانا وا، کیوں دور دور رہندے ہو حضور ساڈے کولوں، سانوں دس دیو ہویا کی قصور ساڈے کولوں۔ میں نیل کرائیاں نیلکاں، میرا تن من نیلو نیل، میں سودے کیتے دلاں دے تے دھر لئے نین وکیل۔ رب بخیلی نہ کرے تے بندہ کون بخیل۔ راہ چنے دی چاننی تے پونی ورگا کاں، اڈیا دانا باغ توں اوہنوں پیندی رات چنھاں۔ تتی دے ہیٹھ پنگھوڑا رنگلا تے گونی وڑاں دی چھاں۔ میں گن گن لاؤندی اٹیاں، لے مرزے دا ناں۔ مینوں لے جا ایتھوں کڈھ کے، سارے جھگڑے جانے مک۔ تیرے باجھوں جٹا نہیں جان میری نوں سکھ، تیرے باجھوں جٹا نہیں جان میری نوں سکھ۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ چاچا منیر حسین، چودھری توقیر اشرف صاحب، پیار تے وفا دا پیغام ساڈے ولوں جی۔ اچیچیو پروہنیو، سلام ساڈے ولوں جی۔ ٹور تہاڈی وکھری تے شان تہاڈی وکھری، قبول کرو جو انتظام ساڈے ولوں جی۔ چودھری فرخ ریاض کالو، شور کوٹ والا شہزادہ، شور کوٹ والا شہزادہ، چودھری فرخ ریاض کالو۔ 409 والا پردھان اے چودھری فرخ ریاض کالو صاحب، ویلکم۔ اور زندہ باد چودھری فرخ ریاض کالوں، ایہہ ساڈے ایہہ یو کے والے متر، ایہہ ساڈے پونڈاں والے پروموٹر آ جی، چودھری فرخ ریاض کالوں صاحب، بہت شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا، ساڈے کھیڈ میدان نوں لائے آ چار چند۔ چودھری ذیشان رندھاوا صاحب ٹوبے والے۔ بھائی ٹیماں آ جاؤ، گجر کبڈی کلب آ جاؤ، ایدھر ٹیم کھیڈ میدان دے وچ انٹر ہون جا رہی آ ایس ویلے شیرے ببر اور گجر کبڈی کلب 359 ننگل۔ اک واری تاڑی مارو تاڑی۔ سب توں اگے آ گیا ایس ویلے ساما گجر، رانا علی عباس، آصف والا، سپائیڈر مین آف کبڈی ثاقب گجر آ گیا، نوید گجر آ گیا، علی عباس آ گیا، علی قصائی آ گیا، عبداللہ گروسر والا آ گیا، رانا زین 85 والا، چودھری آصف گجر، سپانسر آ گجر کبڈی کلب دے، اوہناں دی ٹیم ایس ویلے کھیڈ میدان دے وچ آ چکی آ۔ گجر کبڈی کلب 359 ننگل، عاطف گجر ٹیم کوچ اور گجر کبڈی کلب اور ننگل والے گجر آ گئے۔ کل وی تکڑا سیٹ جوڑیا نوں بہہ جا بہہ جا کروائی آ۔ ایس ویلے گجر آ گئے ننگل والے۔ بھائی بندے سارے باہر آ جاؤ، فائنل میچ شروع ہون لگا۔ ایہہ جیہڑا 80 کلو بھار the final match شروع ہون لگا۔ ایہہ باہر آ جاؤ بندے سارے، اوس توں بعد وڈا فائنل ہووے گا۔ اور زندہ باد ارمان جٹ، یان جٹ۔ ارسلان جتھے وی آ رابطہ کرے، استاد نصیر جٹ صاحب بلا رہے آ، ارسلان جتھے وی آ۔ چودھری مطلوب وینس دا پت، چودھری احسان وینس، ویلکم۔ احسان چھانی تے بلال، استاد نصیر جٹ نال رابطہ کرو آ کے۔ ارسلان چھانی تے بلال دوویں رابطہ کرو استاداں نال آ کے جلدی۔ چودھری احسان وینس صاحب ویلکم، جناب چودھری فرخ ریاض کالوں صاحب ویلکم۔ کبڈی دے وچ سب توں سوہنا منڈا، استاد نصیر جٹ دا شیر، چودھری فرخ ریاض کالوں۔ جناب ساڈے عزتاں لجاں والے پردھان، ساڈے سٹیج دا شنگار بنے چودھری توقیر اشرف خان، ایڈووکیٹ ہائی کورٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران، صدر انجمن تاجران گوجرہ، چاچا منیر حسین، اوہناں دے شہزادے، اوہناں دے ہیرے پت وی اوہناں دے نال اپڑے آ۔ چاچا منیر حسین جی، welcome, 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 welcome. Chaudhry توقیر اشرف صاحب، ویلکم۔ چودھری غلام دستگیر نمبردار پورے راضی اپنے پردھاناں دی آمد تے۔ چودھری اکبر علی باہو باجوہ پورے راضی اپنے ببر شیراں دی آمد تے۔ چودھری بلال منیر، چودھری شاہد منیر، چودھری عمیر گوندل، شیخ محمد عثمان، چودھری فیصل سمندری والے، چودھری غلام ربانی، چودھری اخلاق صاحب، چودھری اسامہ فاروق، چودھری عثمان، چودھری مجاہد مرتضیٰ، چودھری شبیر حسین، چودھری محمد عمر، چودھری محمد سعد، ایہہ چاچے منیر دے نال اپڑے آ۔ واہ جی واہ، ایہہ آ سارے ننکانہ صاحب کبڈی کلب دے پروموٹر، ننکانہ صاحب کبڈی کلب دے پروموٹر، جنہاں دا پروموٹر انشاءاللہ 14 فروری قادرآباد، ایسے کرماں بھاگاں والی دھرتی تے، جیہدے وچ استاد ناجی وڑائچ نوں، استاد نصیر جٹ نوں 125 موٹر سائیکل تے کار دے نال مان سمان ہونا ہیرے بٹ the. ایسے دھرتی دے ایہہ پروموٹر آ جناب چودھری علی رضا باجوہ، چودھری اسماعیل باجوہ، چودھری ہادی سیال تے ساڈی پریا دا پردھان اے جناب چودھری چاچا منیر حسین حاجی، حاجی چاچا منیر حسین۔ ایہہ چاچا پورا گوجرہ ای کہندا ہونا جی۔ چلو فیصل آباد وی چاچا چاچا ای ہوئے گی۔ چاچا جی، اسیں جڑانوالے جا کے وی کہواں گے وی راتیں چاچا حاجی منیر، ساڈے وی چاچا، حالانکہ بھاویں ساڈے توں، ساڈے ابے توں 15 سال وڈے ہون، لیکن چاچا، چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، اللہ پاک تہانوں صحت دیوے، زندگی تندرستی دیوے۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، اللہ پاک ایداں ای عزتاں بحال رکھے، ایداں ای ماں کھیڈ کبڈی دی سیوا کردے رہو۔ جیہڑا ننکانہ صاحب ہاؤس آف ٹائر شیر پنجاب دا کپ ہونا، بھا جی مٹھو جٹ دا، بھائی غلام عباس بٹ the, اوس کپ دے وی ایہہ پردھان آ جناب چودھری بلال منیر، ایہہ چاچے منیر دا شیر پوتا، جناب چودھری شاہد منیر، ایہہ چاچے منیر دا ہیرا پوتا، تے اوہناں دے نال اوہناں دی سنگت آئی ہوئی آ۔ ست بسم اللہ، ست بسم اللہ۔ پتل کدی نہیں چمکدا سونے دے وانگوں، او گدڑاں نے کی بڑکنا شیراں دے وانگوں۔ ڈڈوآں توں نہیں مٹنیاں سپاں دیاں لیکاں، کاواں توں نہیں ہونیاں ہنساں دیاں ریساں۔ چاچے منیر دیاں ریساں، چودھری توقیر۔ فقیر اشرف دیاں ریساں کرنیاں کتے سوکھیاں نہیں پئیاں۔ بہت شکریہ میرے عزتاں لجاں والے، ایہناں پردھاناں دی محبت، پیار، پریت دا۔ لو ٹیم آ گئی آ قادرآباد کبڈی کلب، اک واری بھرپور تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ آ گیا ایس ویلے ساما جٹ، آ گیا انس، آ گیا معظم، آ گیا کھیڈ میدان دے وچ ایس ویلے منڈا قصائیاں دا اور نادر آ گیا وچ میدانے۔ ایس ویلے شیرے ببر ہارون جٹ آ گیا، ایس ویلے شیرے ببر نصراللہ جٹ آ گیا کھیڈ میدان دے وچ۔ او چھوٹا ڈھلوں آ گیا، تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ او سبحان ببر شیر ایس ویلے وچ میدانے، ایس ویلے تگڑا سیٹ کھیڈ میدان دے وچ آ چکا۔ ایس ویلے کہندے نادر قصائی ورگے ہیرے اور لیل برادری دا گبھرو ایس ویلے کھیڈ میدان دے وچ بلے بلے کرائے گا۔ اور شکریہ ادا کردے آں چودھری توقیر اشرف ایڈووکیٹ صاحب۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ بلال تے شمسی 1-1 لکھ روپیہ۔ جناب چودھری بلال خان کاکڑ لمبڑدار، اوہناں ولوں 1 لکھ روپے دا تعاون سانجھا ہویا۔ اور شکریہ جناب چودھری بلال خورشید سانسی، ایہناں متراں ولوں لکھ لکھ روپے دا تعاون سانجھا ہویا۔ اور شکریہ ادا کردے آں جناب چودھری توقیر اشرف ایڈووکیٹ صاحب، اوہناں ولوں 5000 روپیہ کمنٹری باکس دے وچ پجدا کیتا۔ اور جناب حاجی منیر حسین، چاچا منیر حسین آف گوجرہ انجمن تاجران، چودھری عمیر گوندل اور 99 والے گوندل آ گئے آ۔ چودھری عمیر گوندل صاحب کھیڈ میدان دا شنگار بنے آ۔ بہت شکریہ۔ جیہنے تاڑی نہ ماری، اوہ کبڈی نال منافقت آ۔ ساڈے عزتاں لجاں والے پردھان چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ، چاچا منیر حسین، ایہناں لجپالاں ولوں 3 لکھ روپیہ ٹورنامنٹ کمیٹی واسطے۔ کھٹن گیا تے کھٹ کے لیاندی سوئی، جیہڑا تاڑی نہ مارے دولے شاہ دی چوئی۔ تاڑی مارو ذرا ساڈے عزتاں والے پروہنے جناب چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، ساڈے پریاں دے پردھاناں ولوں 3 لکھ روپیہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جے ساڈے گھر دانے ہوندے، اسیں وی بڑے سیانے ہوندے۔ کاٹن شاٹن پا کے رکھدے، پسٹل شسٹل لا کے رکھدے۔ لوکی سانوں چودھری کہندے، شام نوں ساڈے پیندی بہندے۔ سارے کردے کم بلے، پنڈ چ ہوندی بلے بلے۔ کار چ بہہ کے تھانے جاندے، رنگ برنگے کھانے کھاندے، وسکی پی کے گالاں کڈھدے، رات نوں چوری پٹھے وڈھدے تے جو منہ آیا اوہ گل کہندے، بڈھے ہو کے حج کر لیندے۔ افسوس کہ ساڈے دانے ہے نہیں، تاہیوں اسیں سیانے ہے نہیں، تاہیوں اسیں سیانے ہے نہیں۔ بہت شکریہ ساڈے صدر انجمن تاجران چاچا منیر حسین صدر، چاچا جی لو you. اک جٹ دی تے اک رانے دی تے اک ساڈے ورگے ماڑے بندے دی یاری بڑی سی چاچا جی۔ اوہناں کہندے بئی سویرے سویرے نا کوئی نہ کوئی سر صدقہ دے کے نا تے فیر کم شروع کری دا۔ اوہ جیہڑا کوئی جٹ سی نا، جٹ کہندا میں تے سویرے سویرے ایداں ای کردا، سویرے سویرے اٹھی دا، ویہڑے دے وچ اک گول دائرہ واہی دا، پیسے تانہہ نوں سٹی دے آ، جیہڑے گول دائرے دے وچ ڈگن اوہ اللہ دی راہ تے دے دئی دے آ، تے جیہڑے باہر ڈگن اپنے بیوی بچیاں دے خرچ لئی دے آ۔ اوہ دوسرا یار سی رانا، اوہنوں کہندے، رانا صاحب، تسیں وی کوئی سر صدقہ کریا کرو۔ کہندا میں وی ایداں ای کردا۔ کہندے کداں؟ کہندا سویرے سویرے اٹھی دا، ویہڑے دے وچ اک لین واہی دی آ، پیسے تانہہ نوں سٹی دے آ، جیہڑے سجے پاسے ڈگ پین اللہ دی راہ تے، جیہڑے کھبے پاسے ڈگ پین اوہ اپنے بیوی بچیاں دے۔ تے تیسرا کوئی ساڈے ورگا سی، اوہنوں کہندے، توں وی ساڈا یار آ تے توں وی ایداں ای کریا کر، تیری وی اسیں خیر چاہنے آں۔ چاچا منیر جی، اوہ کہندا میں وی ایداں ای کردا۔ کہندے کداں؟ کہندا سویرے سویرے اٹھی دا، پیسے تانہہ نوں سٹی دے آ، جنے کو ساڈے کول ہوندے آ، پیسے تانہہ نوں سٹی دے آ، جیہڑے سوہنے نوں چاہیدے اوہ رکھ لیندا، جیہڑے تھلے آؤندے اسیں ورت لینے آں۔ چاچا منیر جی، لو you, تہاڈی محبت پیار پریت دا شکریہ۔ اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی، محبتاں دا شکریہ۔ میچ کراؤ جی، پانی گراؤنڈ چ پہنچایو جی، پانی گراؤنڈ چ اک واری۔ بھائی ظفر صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ سب توں وڈا صدقہ پانی، سب توں وڈی نیکی پانی پیاؤنا۔ پانی دیو جی، جداں بھائی کاشی سندھو کول بوتل آ، ایداں ای پانی ہونا چاہیدا ہر بندے کول۔ بھائی کاشی سندھو، لو you, Pakistan army دا مان۔ پانی پہنچ گیا جی، پانی گراؤنڈ چ پہنچ گیا۔ لو فائنل مقابلہ ایس ویلے گجر کبڈی کلب 359 ننگل بمقابلہ قادرآباد کبڈی کلب۔ ایہہ کل دو میچ کھیڈے گئے، دونے ٹیماں فائنل چ پجیاں۔ چودھری آصف گجر صاحب ننگل والے اک پاسے اوہناں دا کلب اے۔ ایس ویلے نومی برانڈ اور نومی چھینے ورگے کبڈی کھلاڑی، ایس ویلے شیرے ببر اور نوید گجر ورگے کبڈی کھلاڑی کھیڈ میدان دے وچ بلے بلے کرواؤن گے۔ اج گلاں ثاقب گجر ننگل والے دیاں ہون گیاں۔ ہو 85 والا رانا جین وی آیا ہویا۔ آہ شیرے ببر آصف والا بلے بلے کروائے گا اور توصیف گجر سنیر کنگ، ایہہ چوٹی دی جاف لین کھڑ گئی آ ایس ویلے گجر کبڈی کلب۔ آ ولید جنجوعہ، علی جنجوعہ، ولی جنجوعہ تے ولید جنجوعہ، دوویں شیر پت آ نعیم جنجوعے دے۔ جدوں پتر پاؤندے کوڈیاں، پیو گٹھ گٹھ اچے ہون۔ ولید، تگڑا ہو جا پترا، کبڈی پہلی جی استاد محترم۔ لو کبڈی پائے گا رانا جین، پنڈ منڈے دا 285، استاد جمیل گجر، استاد رانا بابر، اوہناں دا مان آ منڈا، مرے جاپھی چار، آہ ہارون جٹ ٹرائیاں کردا ہویا۔ پوائنٹ ایس ویلے کہندے 85 والا رانا جوڑ چکا۔ گجر کبڈی کلب دے حصے پہلے انک دا وادھا کیتا۔ ایدھروں کبڈی پائے گا ایس ویلے شیرے ببر، اسامہ جٹ، استاد نصیر جٹ دا مان، پاکستان آرمی، سوہن سنکھا منڈا، جٹاں دا اسامہ جٹ تے آصف والا کالو دی والا۔ اور گجر کبڈی کلب ولوں موہرے ہویا اور ڈک پاؤ کہ نہیں؟ ایس ویلے اسامے دی سورا، سورا، پر منڈا کہندے عین زور لا گیا پوائنٹ ریڈر دا۔ لو سامنے ریڈ، ایہہ نیتا گجر 78 جبدی والا کبڈی پا رہیا اے۔ ایہہ منڈا گجر پریوار دا میدان دے وچ، ایہہ پولے پولے پمپ دھردا ہویا اے، پر شاندار انک دا وادھا کردا ہویا اے اپنی ٹیم دے کھاتے۔ ودھیا نظارہ کھیڈ کبڈی دا، سجے پھبے کھیڈ میدان۔ اگلی ریڈ، ایہہ کون آ گیا؟ ایہہ استاد نصیر جٹ، استاد ناجی وڑائچ دا چیلا آ گیا اے۔ ایہہ ریحان جٹ میرے مترو، ایہہ چھوٹا بلال ڈھلوں کہندے منڈے نوں، جو میدان دے وچ کبڈی پا رہیا اے۔ اوسے انداز دے وچ، اوسے ایکشن دے وچ کبڈی، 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 کبڈی۔ استاد گامی جی دی وسل اے، انک جیہڑا ریڈر دے حصے جڑ گیا اے۔ اور جناب ساڈے کبڈی جگت دے مہان پروموٹر، اج دے مکھ مہمان علاقے دے وچ جناب چاچا منیر حسین صاحب، صدر انجمن تاجران، بہت وڈا دھنواد اے جی، جنہاں ولوں 1-1 لکھ روپیہ کمیٹی نوں دتا گیا اے۔ شکریہ۔ ساڈے عزتاں لاجاں والے پردھان جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، چودھری بلال منیر دے والد محترم، چودھری شاہد منیر دے ابو جان، ساڈے دوواں پردھاناں نوں 3 لکھ روپیہ ساڈی ٹورنامنٹ کمیٹی واسطے وڈیاں محبتاں، 3 لکھ۔ لو 3-3 لکھ، لکھ گندے آ استاد ناجی وڑائچ جی، دو بندیاں دا تھک مک جاندا اے، ایہناں تے فیر 3 لکھ دتا اے۔ اگلی ریڈ، آؤ میدان دے وچ ٹکر، ایہہ آ سواد، ایہہ دھکے وجدے ہوئے، پر سامنے پوائنٹ کہندے استاد عمر حیات گل جی، اک وڈا نام اے کبڈی جگت دے وچ۔ اگلی ریڈ، لو میدان دے وچ منڈا فیر پاؤن لئی تیار بر تیار اے۔ آؤ پولے پولے پمپ دھردا ہویا کہ جتھے ماہیا پمپ دھردا اے، اوتھے اگدا سرھوں دا بوٹا تے محلاں نوں میں اگ لاؤنی اے، ایہہ کلی یار دی سورگ دا جھوٹا۔ آؤ لکھاں دے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ لے بئی جیہنوں جیہنوں آؤ قادرآباد والا کپ ودھیا لگا، اک واری دلوں ہو کے تاڑی ٹکا کے آؤن دیو سارے۔ اور کبڈی دے بارے تے منڈا فیر باہلا تیز اے ایس ویلے ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ پر منڈا والیاں دا، آؤ کالو دی پنڈ والا، گجر کبڈی کلب نال واسطہ، آصف گجر جی، آہ منڈا کہندے گجر کبڈی کلب ولوں، آؤ تگڑا جپھا لاؤندا ہویا۔ چودھری آصف گجر ننگل والے، ہاں، اوہناں دی سپانسر کیتی ہوئی ٹیم، پر باہلا تھاپیاں ماردا ہویا۔ رانا بابر، چودھری جمیل گجر 99 والا، چودھری اسد گجر محبت کردا، ایس لجپالا، کبڈی تے آ گیا منڈا، کبڈی پاؤن واسطے نوید گجر، رانے بابر دا منڈا کہندے شاگرد آ، رانا بابر 85۔ 82 والا جمیل گجر۔ آئے ہائے، آئے ہائے جمیل گجر۔ تے رانا بابر 99 والا، پیار محبت پریتاں دے وچ اک مثال آ۔ چوہدری اسد گجر، جناب ساڈے توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا منیر حسین، صدر انجمن تاجران، چوہدری بلال منیر، چوہدری شاہد منیر تے پوری سنگت ہے۔ اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے ساڈے پریاں دے پردھاناں نوں۔ کبڈی آ ویکھ یارا، منڈا کمالاں کر گیا گجر۔ استاد گامی جی دی وسل ول اپنی ٹیم دے حصے پوائنٹ the وادھا کر گیا ہے۔ لکھاں دے انک دا وادھا کردا ہویا ہے، شاندار انک دا وادھا کردا ہویا۔ اگلی ریڈ پاؤن واسطے عبداللہ جٹ میرے مترو، ایہہ منڈا 86 چک دھول ماجرے دی دھرتی والا عبداللہ جٹ کبڈی پا رہیا ہے کہ قسمت نوں لگے جندے نیں، ہن محنت کر کے کھولاں گے۔ آؤ ساڈی چپ ہی چپ کراؤ گی، بس ٹائم آؤن تے بولاں گے، آؤ ٹائم آؤن تے بولاں گے۔ پر سامنے ٹکر ایہہ آ میدان دے وچ میرے مترو، آ گبھرو بھاویں چھوٹے آ، پر گل ٹکانے لگی ہوئی اے۔ کہندے بسرے نال ٹکر ہوئی آ، عثمان بسرے نے ٹرائی کیتی، پوائنٹ دلے جٹ دا۔ کون آ گیا؟ کون آ گیا؟ او چھوٹا ڈھلوں۔ ایہہ انکھی پت پنجاب دا، ایہہ دھرتی دا مان، ایہہ شملہ پیو دی پگ دا، ایہہ ماں دے سر دی شان۔ پت جمیا ماں نے سورما، ایہدی سب توں وکھری دکھ ہے۔ ایہہ آؤندا وچ میدان دے، کلا وی جیویں لکھ ہے۔ ریحان جٹ، حاجی جٹا چک تا پھٹا۔ لو پوائنٹ کہندے چھوٹا ڈھلوں جوڑدا ہویا۔ کبڈی دے بارے تے نوید گجر، چوہدری آصف گجر ننگل والے، اوہناں دا کزن بردر کبڈی پا رہیا۔ 78 دی دھرتی آ، جاپھی چار چوٹی دے کھڑے آ، معظم تیار آ۔ اور لگا ای نصراللہ جٹ، استاد نصیر جٹ دا مان آ منڈا، مورے کھڑ کے ڈگ پاؤ کہ نہیں؟ زور، زور، زور۔ پر منڈا گجراں دا لالا ماردا ہویا، پوائنٹ نوید گجر جوڑدا ہویا۔ حاجی منیر حسین اور چاچا منیر حسین سواد لے رہیا کھیڈ کبڈی دا۔ اج لمے چوڑے خرچے کیتے ہوئے آ۔ کمنٹری باکس دے وچ وی 5000 روپیہ پجدا کیتا۔ جناب چوہدری توقیر اشرف ایڈووکیٹ صاحب، اوہناں دا وی دھنواد ہے، 5000 روپیہ کمنٹری باکس دے وچ پجدا کیتا۔ امیر گوندل صاحب، بہت شکریہ۔ ساڈے 99 والے گوندل برادران وی پجے ہوئے آ۔ کبڈی رانے جان 85 والے دی۔ آؤ 85 والا آ گیا میدان دے وچ میرے مترو۔ آ منڈے دا قد بھاویں چھوٹا ہے، پر کھیڈ بہت وڈی ہے۔ پر سامنے منڈا ڈک لین دی ٹرائی کردا ہے اور لکھاں دے انک دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اور بئی وڈے کلب دونے گراؤنڈ دے وچ آ جان، استاد نصیر جٹ قادر آباد اور دوجے پاسے 366 جگ گھنیاں علی رندھاوا کبڈی کلب، دونوں ٹیماں مہربانی کر کے جلد گراؤنڈ دے وچ آ جان۔ ایہہ سامنے حسنین کنگ کہ ایدھر کھڈا اودھر کھڈا، اور وچ وچالے پھس گیا گڈا، اور راجے کھیلے دی گل من لے، آ کے موڈھا لا دے ربا۔ آؤ شاندار انک دا وادھا کردا۔ او کالے دی والا کنگ کہندے ٹھل پا گیا، اوہ منڈا سرا لا گیا۔ اور استاد علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں۔ سارے منڈے سٹیج the back side تے آ جاؤ بھائی، مہربانی۔ گھنیاں دی ٹیم دے سارے پلیئر سٹیج the back side تے پہنچو اور قادر آباد کبڈی کلب دی ریڈی ہو کے آ جاؤ۔ کبڈی پائے گا دلہ جٹ، ہاں گرو سر والا استاد میاں سہیلی دا شاگرد ہے، پر اودھرلے پاسے بہادر رندھاوا جی، اوہناں دے شاگرد نے ایس سمیں اشارہ دتا وی پوائنٹ ریڈر دا ہویا۔ اسامہ جٹ، اسامہ جٹ، چڑھ چڑھ ریڈاں پاؤندا، مار مار ہلے، تاں پڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پتر ہے ماں دا، پنجاب دا ہے لاڑا، تاں جمیا ہے کیہڑا جیہڑا بھار ایہدا جھلے۔ او والا، والا جٹ، آسو والا کالو دی پنڈ والا، ٹرائیاں کردا ہویا اسامہ جٹ تے آصف جٹ۔ زور، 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 سرا۔ تاڑی مارو یار اسامے دی تاڑی۔ آ سواد کھیڈ کبڈی دا۔ اسامہ ایدھر آ، ایدھر آ نوجوانا، آ منڈے دا عین سرا لایا، ایس نمبر دا کوئی مل نہیں میرے ویرو۔ اودھر سٹیج تے جانا، ساڈے مہماناں ولوں انعام جان گے۔ چوہدری بلال خورشید سانسی صاحب، چوہدری بلال خان کاکڑ لمبڑدار اور جناب چاچا منیر حسین، اور نام ہی کافی ہے، چوہدری توقیر اشرف صاحب ایڈووکیٹ، اودھر وی جانا۔ اور وڈے نوٹ دتے جا رہے آ۔ آ نوٹاں ووٹاں دی بارش مایا نے اکٹھے۔ تے دوئے پاسے او وجدے ہوئے دھکے، منڈا گجراں دا انگل کھڑی کردا ہویا۔ او جیو گجرا، نوید گجر تگڑے انگ دا وادھا کردا ہویا۔ لؤ سامنے ایہہ ریحان جٹ اے میرے مترو، استاد ناجی وڑائچ جی بہت مان کردے آ۔ استاد ناجی وڑائچ جی کہ اسیں پھوکیاں پھڑاں نئیں ایویں ماردے، اور نشے محنتاں دے لائے ہوئے آ، جو کدے نہ کسے دے کول ہائے۔ آ جی استاد گامی، ایہہ آ کبڈی دی نرگس بڈھی۔ آہا، کبڈی دی نرگس، المعروف استاد گامی والی سرکار۔ لؤ استاد گامی جی بہت لمے عرصے توں کبڈی دی سیوا کر رہے آ۔ چوہدری خالد باجوہ صاحب، ایہہ استاد گامی ہوناں دی بہت وڈی دین اے ایہہ کبڈی جگت نوں۔ پر سامنے، سامنے، آہ سواد اے میرے مترو۔ اج بناں ڈھول توں بھنگڑے، اج بناں چلھیاں توں اگ نکلدی اے۔ او بھائی کامران، کون آ گیا؟ نادر قصائی قادرآباد والا آ گیا۔ کل وی اس گبھرو نے نان سٹاپ کبڈیاں پائیاں۔ آہ قادرآباد دی دھرتی آ۔ عمیر گوندل جی دیکھو ذرا، منڈا قصائیاں دا، پر ٹکر کہندے ثاقب گجر ننگل والا سپائیڈر مین موہرے ہویا۔ ڈک پاؤ کہ نہیں؟ او قصائی کتھے رکدا؟ آؤندا بکدا، آؤندا بکدا۔ او قصائی اج بکدا پھردا کبڈی دے بارے تے۔ او منڈا کبڈی پائے گا دلہ جٹ، کہ میں دلہ بھٹی واردا۔ او میری مغل نہ بھلسن یاد، مینوں رولن والے رل گئے، میں ہالے تیک ہاں شاد۔ آ دلہ، آ دلہ، دلہ ایدھر آ۔ جناب چاچا منیر حسین ہوناں نوں تیری کھیڈ پسند آئی آ، اوہناں ولوں تیرے واسطے انعام جائے گا۔ چوہدری عمیر گوندل صاحب، چوہدری بلال سانسی صاحب، چوہدری بلال خان کاکڑ، اودھرلے پاسے جانا، سٹیج دے لاگے، انعام اج ضرور دتے جان گے۔ لؤ ڈھلوں دی ریڈ، لؤ منڈا کہندے چھوٹا ڈھلوں، چھوٹا ڈھلوں۔ او جاپھی چار کھڑے آ، ایہنوں تاں تن چار لگن گے۔ او فیر پھڑیا جانا، پر جیویں توں مجا، تاڑی مارو یار استاد گامی واسطے۔ ایہہ واقعی نرگس والے سٹائل کرن لگ گیا استاد بلا جی۔ استاد گامی، اللہ پاک ایہنوں زندگی تندرستی دیوے۔ استاد گامی اودوں ریفری سی جدوں فوجاں چنڈاں نال لڑدیاں رہیاں۔ چل وی شہزادیا، کبڈی پاؤن واسطے آ گیا منڈا اک واری فیر گجراں دا۔ ساڈے عزت جانے پردھان چوہدری علی اکبر بسرا، جناب چوہدری غلام مصطفیٰ باجوہ، ایہہ بھائی باؤ باجوہ، بھائی اکبر علی باؤ باجوے دے ویر آ۔ چوہدری غلام مصطفیٰ باجوہ صاحب ویلکم، چوہدری ابراہیم باجوہ صاحب ویلکم۔ آؤ لگا ای قادرآبادیا شیر، استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ دیاں محنتاں۔ آ قادرآباد والا منڈا، قادرآباد والا منڈا۔ لؤ سامنے اس سمیں میدان دے وچ ایہہ نصراللہ باجوہ میرے مترو۔ بسرا، بسرا لا جپھا تگڑا، ٹیم دے پاسے انک دا وادھا کر گیا اے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ فیر میدان دے وچ لؤ پاؤن واسطے منڈا اگے ول ودھیا ہویا اے کہ خطریاں نال کھیڈن دا جو شوق رکھدے اے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، اور راجے کھیلے جو مرد بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ آیا برابر دی بھاجی کہ 21 پاؤن شریک، 41 پاؤنی پیندی اے۔ آؤ جے کوئی کھنگے بناوٹی کھنگ تے کھنگ ہٹاؤنی پیندی اے۔ ایہہ جپھا اودھر وجا اے، آؤ جپھا ایدھر وی۔ کہندا تسیں ساڈے والا پھڑیا، اسیں تہاڈے والا پھڑاں گے، اسیں تہاڈے والا پھڑاں گے۔ ہاں، منڈا کہندے گجراں دا اس ویلے انک دا وادھا کردا ہویا۔ اور توصیف گجر کالودی والا اس ویلے لا تگڑا جپھا پوائنٹ the وادھا کر چکا۔ اور ایدھرلے پاسے فیر کبڈی دے بارے تے منڈا ودھدا ہویا عتیق مہر، جتھے وی استاد علی نال رابطہ کرے۔ جٹ توصیف، ایدھر آ سٹیج تے، ایدھر پہنچ سٹیج تے۔ مہماناں ولوں انعام ودھدے پئے آ۔ 85 والیا، توں وی اک واری آؤنا، اک اک گیڑا آپاں لازمی کڈھاواں گے نا ببر شیراں دا۔ لؤ ایدھرلے پاسے فیر کبڈی، منڈا اسامہ جٹ، چل وی جٹا، چل وی جٹا، چک دے پھٹا۔ ذہن اودھرلے پاسے جانا، چاچا منیر حسین کہندا تھک مک جو نوٹ نہیں مکدے۔ چوہدری توقیر اشرف صاحب، چوہدری عمیر گوندل اور سانسی بردر بیٹھے ہوئے آ۔ ایدھر کہندے جٹ دی ریڈ تیز۔ منڈا کہندے سرہین کنگ۔ ٹرائیاں چلدیاں ہوئیاں۔ پوائنٹ جٹ دا۔ بہت شکریہ چوہدری خالد محمود بسرا، لو you sir, love you, بہت شکریہ محبتاں دا۔ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ۔ اودھر دیکھ یارا رانا بابا، جمیل گجر دا پیار ایس ٹیم دے نال ہے۔ آہ دے اسد گجر دا پیار ہے، 99 والے گجراں دا پیار ہے۔ جناب چوہدری عمیر گوندا، چوہدری شاہد منیر، چوہدری بلال منیر، ایہہ ساڈے عزتاں لجاں والے پردھان، ساڈے سٹیج دا شنگار بنے آ۔ چوہدری غلام دستگیر نمبردار پورے راضی آ۔ جناب چوہدری علی اکبر باؤ باجوہ، جناب چوہدری سرور نمبردار، جناب چوہدری محمد افضل سرا، چوہدری سرور نمبردار، چوہدری آفتاب باجوہ۔ بولو جی۔ لو اودھر کی ہو گیا؟ اوہ پٹاکے پیندے ہوئے۔ لو بلے بلے ہوندی اے کھیڈ کبڈی دی۔ 80 کلو بھار دا کہندے فائنل میچ کھیڈیا جا رہیا۔ عمیر گوندل صاحب، بہت شکریہ۔ لو کبڈی دے بارے تے منڈا فیر ایس ویلے شیرے ببر کہندے نوید گجر اور جبندی پنڈ والا پوائنٹ the وادھا کردا ہویا کہ انگلی کھڑی پئی دسدی اے، دُدھ چُنگیا اے مجھاں بوریاں دا۔ گجرا، سٹیج تے نوٹاں دی بارش ہوندی ہوئی، نوید گجر انک دا وادھا کردا ہویا۔ چاچا منیر حسین، چوہدری توقیر اشرف صاحب، چوہدری عمیر گوندل اور سانسی برادران بیٹھے ہوئے آ۔ نادر قصائی تے والا، او جٹ تے قصائی، جٹ پر، او منڈا قصائیاں دا لالا ماردا ہویا۔ قادرآبادیا شیر، ایدھر آ نادر، ایدھر۔ اج تہاڈے اپنے پنڈ میلہ، تاڑی مارو یار قصائی دی بھرپور تاڑی۔ نادر قصائی پوائنٹ the وادھا کردا ہویا۔ اور جناب چوہدری عمیر گوندل جی، بہت وڈا دھنواد، اوہناں ولوں ڈھیراں ستکار، مان سیوا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ جی۔ لو سامنے فیر ٹکر آہ چوٹی دی ہو چکی ہے۔ آہ میدان دے وچ ڈک لیندی ٹرائی، پر انک ریڈر دے حصے جڑدا ہویا، پوائنٹ the وادھا کردا منڈا اپنی ٹیم دے کھاتے۔ جناب اوہناں دے نال نال چاچا منیر احمد صاحب، چاچا منیر حسین صاحب، انجمن تاجران گوجرہ، جناب اک چندراواں دے وچ بہت وڈا نام ہے، اوہناں نوں چیچے طور تے دھنواد کردے، جنہاں ولوں ڈھیراں مان ڈھیراں ستکار۔ آؤ سامنے ٹکر، ایہہ آہ منڈا جٹاں دا، آہ استاد نصیر جٹ دا چیلا اور ریحان جٹ۔ ریحان، ایدھر آ جا پت، تیرے واسطے وی کھلے سنمان ہون گے، تیرے واسطے کھلی سیوا ہوئے گی۔ بابا رمضان جانا گجر، 417 سیہووال والا، اوہدے ولوں وی ستکار ہون گے، اوہدے ولوں وی انعام دتے جان گے۔ بہت شکریہ جناب ساڈے گدی نشین دربار عالیہ چوہدری ریاض محمود بسرا، جناب توقیر اشرف خان ایڈووکیٹ صدر بار گوجرہ، جناب حاجی چاچا منیر حسین صدر انجمن تاجران گوجرہ، چوہدری اسماعیل باجوہ، چوہدری ابراہیم باجوہ، جناب چوہدری ہادی سیال، چوہدری علی رضا باجوہ، چوہدری بلال منیر، چاچے منیر دے اکھ دے تارے، چوہدری شاہد منیر، چوہدری بلال منیر، چوہدری عمیر گوندل، شیخ عثمان، چوہدری فیصل سمندری والے، چوہدری غلام ربانی، چوہدری اخلاق صاحب، چوہدری اسامہ فاروق، چوہدری عثمان، چوہدری مجاہد مرتضیٰ، اپرلیاں ٹیماں آ جاؤ جی، چوہدری شبیر حسین، چوہدری محمد عمر، چوہدری محمد سعد۔ فائنل دے۔ ٹیماں آؤ جی، ٹیماں آؤ بھا جی، وڈیاں ٹیماں آؤ، وڈیاں دوویں ٹیماں آؤ، قادرآباد تے علی رندھاوا، دوویں ٹیماں آؤ گراؤنڈ چ۔ ویلکم جناب چوہدری عبدالکبیر وڑیچ۔ قادرآباد دے پوائنٹ ہے جی 14 تے گجر کبڈی کلب دے پوائنٹ ہے جی 20۔ علی رندھاوا جی گراؤنڈ چ آؤ، استاد نصیر جٹ بلا رہے۔ علی رندھاوا جی ٹیم لے کے گراؤنڈ چ آؤ۔ علی رندھاوا جی، ویسے آ کے گل سنو استاد نصیر جٹ دی۔ بہت شکریہ چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری غلام دستگیر نمبردار پورے راضی اپنے لجپالاں دی آمد تے۔ چوہدری سرور نمبردار، چوہدری علی اکبر بھاؤ باجوہ، چوہدری مون وڑیچ، استاد ناجی وڑیچ، استاد رانا سیف، استاد نصیر جٹ، بھائی نعیم جنجوعہ، پورے راضی اپنے لجپالاں دی آمد تے۔ گے جناب قابل عزت، قابل احترام چوہدری محمد افضل بسرا تے ساڈے بسرا فیملی دے سارے عزتاں والے سپوت چوہدری ریاض محمود بسرا تے اوہناں دی آل پروار دا بہت سارا شکریہ۔ چوہدری خالد محمود بسرا صاحب، محبتاں، پیار، پریتاں ونڈن دا شکریہ۔ لو سامنے ایہہ اتھرا جٹ میرے مترو، ریحان جٹ، اور لکھاں دے انک دا وادھا کردا ہویا اے۔ اگلی ریڈ، ایہہ نیتا گجر، ایہہ کوچ شہباز علی بدیشے دا چیلا، پر سامنے ٹکر، ایہہ پڑاکے پیندے ہوئے میدان دے وچ، پر سامنے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ اور جناب ساڈے اج دے پردھان جی پجے ہوئے آ، سٹیج دی زینت چاچا منیر حسین جی، انجمن تاجراں صدر گوجرہ، بہت وڈا دھنواد اے، اوہناں ولوں وڈی مایا پجی اے۔ آؤ سامنے، سامنے ایہہ میدان دے وچ بھنگڑے، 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 بھنگڑے ایہہ میدان دے وچ پیندے ہوئے آ۔ ویلکم، خوش آمدید چوہدری نعمان اشرف، پاکستان واپڈا۔ ست بسم اللہ جناب جی اینڈ welcome Chaudhry نعمان اشرف واپڈا، جناب چوہدری ابراہیم باجوہ، ست بسم اللہ جناب، ست بسم اللہ جناب چوہدری علی اکبر بسرا، چوہدری غلام مصطفیٰ باجوہ، بھائی باؤ باجوے دے ویر چوہدری ابراہیم باجوہ۔ بھائی علی رندھاوا جی، استاد نصیر دی گل سنیو آ کے، بھائی علی رندھاوا جی، گل سنیو آ کے۔ لو فیر کبڈی دے بارے تے منڈا کہندے رانا زین 85 والا کبڈی پائے گا۔ چل وی 85 والا رانیاں دا منڈا ایس سمیں ودھ ودھ کبڈیاں پاؤندا ہویا۔ ایہہ برلے برلے میچاں چ رکدا۔ استاد بابر دا مان، رانا اسامہ صاحب ساؤتھ کوریا والے، چوہدری مصطفیٰ جٹ صاحب، اوہناں ولوں 85 والے کپ دے اس گبھرو نوں موٹر سائیکل دتا گیا۔ پر آہ منڈے نے آؤن والے سمیں دے وچ بہہ جا بہہ جا کروانی آ۔ ایہدا وکھرا سٹائل آ۔ لو چھوٹا ڈھلوں ریحان جٹ، پر والا کہندا میں ڈکاں گا۔ منڈا والیاں دا ہویا مورے، پر جے ڈھلوں نوں پھڑنا، فیر، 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 فیر او زور لاؤنا پینا۔ پوائنٹ ایس ویلے ڈھلوں دا۔ ڈھلوں آ جا سٹیج تے۔ اور چھوٹا ڈھلوں عین بکرے بلاؤندا ہویا، منڈا ڈھلواں دا عین سرا لاؤندا ہویا۔ بھائی ظفر جی، ایدھر وی آیو ذرا پانی لے کے، مہربانی۔ اور کبڈی دے بارے تے منڈا گروسر والا دلہ، دلے دی ریڈ، منڈا نان سٹاپ کبڈیاں پاؤندا ہویا۔ لو دلہ، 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 جاپھی کون؟ منڈا کہندے بسریاں دا، ایس ویلے سمان بسرا 75 پنڈ والا ٹرائیاں کردا ہویا، پر دلہ کتھے رکدا، آؤندا مکدا، آؤندا مکدا۔ آ جا دلیا سٹیج تے۔ کبڈی دے بارے تے منڈا قصائیاں دا فیر کبڈی پاؤندا ہویا۔ ایس ویلے نادر قصائی دی ریڈ، اور تے ریڈ لکھ لکھ دی، جپھا لکھ لکھ دا۔ ہاں، ویاہ نالوں ودھ چاء ہوندا ہاں قادرآباد والے کبڈی کپ دا۔ نادر قصائی پوائنٹ the وادھا کردا ہویا۔ سانسی برادران، اوہناں ولوں انعام دتے جا رہے آ۔ چاچا منیر حسین، بہت شکریہ۔ نوٹاں دی بارش کیتی جا رہی اے۔ ایدھرلے پاسے منڈا کہندے گجراں دا، آہ منڈا گجراں دا، نوید گجر دے گھٹ گھٹ پا لا جپھیاں۔ دن رہ گئے چھٹی دے تھوڑے، ایہہ جپھا لگیا تے تاڑی ضرور ماراں گے۔ لو زور، زور، زور۔ او لپیٹا پے گیا، بیتدا ہویا سماں۔ منڈا کہندے عین سرا کرا گیا، تاڑی مارو بسرے دی۔ چل بسریا، لگ گئیاں سٹیج تے۔ چوہدری توقیر اشرف صاحب ایڈووکیٹ، اوہناں نوں وی تیری کھیڈ پسند اے۔ اودھر جانا بھائی، اودھر۔ اور جناب چاچا منیر حسین ہر جپھے تے ہر ریڈ تے نوٹاں دی بارش کردے ہوئے۔ چوہدری عمیر گوندل صاحب 99 والے، اوہناں دا وی وڈا دھنواد اے۔ چوہدری باؤ باجوہ صاحب اور سواد لیندے ہوئے کھیڈ کبڈی دا، اور بہت زیادہ شکریہ۔ ایس سمیں بلے بلے ہوندی اے کھیڈ کبڈی دی۔ آہ کہندے منڈا فیر ودھدا ہویا کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں شیرے ببر، لو زور، ادھر گجر کبڈی کلب والے اج پتہ نہیں کی کھا کے آئے ہوئے آ۔ او منڈے کہندے ہن ننگل والے سرا لاؤندے ہوئے۔ چوہدری آصف گجر ننگل والے نے سیٹ جوڑیا، عین پٹاکے پوا دتے آ۔ او منڈا فیر کہندے تکڑا جپھا لاؤندا ہویا۔ ادھر کبڈی پائے گا 85 والا اور رانا زین، رانا، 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 ودھ ودھ ریڈاں پاؤندا ہویا۔ آؤ دیکھ ٹکر۔ اکرم اعظم دے نال۔ پوائنٹ ایس ویلے رانے زین دے حصے جڑدا ہویا، پوائنٹ ایس ویلے کہندے اور ریڈر دے حصے جڑیا۔ کبڈی پائے گا منڈا فیر شیرے ببر۔ ایس ویلے کہندے ریحان جٹ کہ جٹ دی چڑھائی جھلی جاندی نہیں اے جٹ توں۔ دس بھلا شیر کدے گھابریا ای وگ توں، تے جٹ نال پنگے، او تیری مت گئی اے ماری، تینوں دسیا نہیں کسے۔ کیویں بچنا ای اگ توں؟ تاڑی مارو یار ڈھلوں دی۔ آئی چھوٹا ڈھلوں تگڑے انگ دا وادھا کردا ہویا منڈا کہندے ریحان جٹ۔ نان سٹاپ کبڈیاں پاؤندا ہویا، پر دلہ وی کسے نوں گھٹ نہیں، ہلے تک جپھا نہیں لگیا۔ منڈا کہندے دلہ کبڈی پا رہیا، آؤن والے سمیں دا سٹار اے۔ ایہہ منڈے دا وکھرا سٹائل اے، او باہلا تجربہ اے۔ زبیر نال ٹکر ہوئی آ، پوائنٹ دلے دا۔ اودھروں ساڈے کبڈی جگت دا مہان پروموٹر چودھری شاہ جہاں مالھا صاحب، 62 چیمبے چننکے والے، جناب دبئی توں لائیو جڑے ہوئے آ۔ وڈا دھنواد اے۔ اج 354 قادرآباد والے کبڈی کپ دے، اج اوہناں دے پنڈ دے، اوہناں دے کلب دے اج چار کھڈاری کھیڈے آ، علی مالھا، ایان مالھا، توحید مالھا، علی سمرا، ایہہ چاروں کھڈاری اج کھیڈے قادرآباد دے وچ۔ وڈا دھنواد اے۔ جھوٹا پروموٹر آ کھیڈ کبڈی دا، چودھری شاہ جہان مالھا صاحب جناب دبئی توں لائیو جڑے ہوئے آ۔ پر سامنے ٹکر ایہہ آ سواد، ایہہ میدان دے وچ بھنگڑے، بھنگڑے، بھنگڑے۔ ایہہ ریفری دا فیصلہ جو اٹل ہووے گا، جیہدے ول اشارہ، نمبر اوہدے ول ہووے گا، نمبر اوہدے ول ہووے گا۔ لؤ سامنے ریڈ، ایہہ ریحان جٹ دی اور جناب اور نصراللہ نے جو پھڑا، نصراللہ ادھر آؤنا ای، ادھر آ۔ چاچا منیر حسین بیٹھا ہویا، ایہہ ساڈے اج دی پریا دا پردھان۔ اودھر جانا بھائی، اودھر، ادھر تاں سارے لین والے بیٹھے، اودھر چل۔ آہ دیکھ چاچا منیر کہندا اج تھک مک جو، پر نوٹ نہیں مکدے۔ ڈھلوں لئی وی ایس سمیں تاڑی مار دیو، تاڑی مار دیو میرے پنجابی ویرو۔ ہور ڈھلوں وی انک دا وادھا کردا ہویا۔ کبڈی پائے گا منڈا 85 والا رانا۔ چل وی راجپوتا، چل وی راجپوتا، ہارون جٹ کنی دے نال بسرا معظم، نال زبیر۔ جے، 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 ٹکر، ٹکر، ٹکر بسرے نال ہو چکی اے، پر رانا باہلا تیز اے۔ پوائنٹ رانے دا، ہو منڈا رانیاں دا، 85 والا رانا، استاد بابر دا مان، انک دا وادھا کردا ہویا۔ ادھرلے پاسے فیر چل وی ایس سمیں کہندے اور ریڈر ودھدا ہویا، جاپھی چار کھڑے آ کہ اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا، توں جیہڑا چنگا لگدا ہتھ اوس نوں لا۔ گجر کبڈی کلب ولوں آصف والا اور ٹرائیاں کردا ہویا، منڈا والیاں دا ٹرائیاں کر رہیا۔ پوائنٹ ایس سمیں قادرآباد کبڈی کلب دا۔ لؤ آخری آخری کبڈیاں بائی، ٹیماں گراؤنڈے آ جاؤ، مہربانی۔ وڈیاں دونے کلباں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ 366 گھنیاں، استاد علی رندھاوا کبڈی کلب اور استاد نصیر جٹ صاحب قادرآباد کبڈی کلب، ایہہ ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ادھر، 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 پٹاکے، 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 پٹاکے۔ او زبیر نے کہندے گٹا کیچ کیتا، منڈا قادرآباد والا۔ تاڑی مارو یار، تاڑی، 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 تاڑی۔ چل زبیر ادھر، اج اپنے پنڈ منڈا بلے بلے کراؤندا ہویا۔ ادھر ساڈے مہماناں ولوں نوٹاں دی بارش، مایا دے گپھے، چودھری بلال سانسی، چودھری عابد سانسی، چودھری بلال خان کاکڑ اور جناب چاچا منیر حسین، نام ہی کافی ہے، پر دوئے پاسے کی ہو گیا؟ او پھسدا ہویا ٹریکٹر کھوبے چ۔ آہ منڈا گجراں دا، او ننگل والے، او گجراں دی ٹیم عین بکرے بلاؤندی ہوئی تے سیف گجر پوائنٹ the وادھا کردا ہویا۔ کبڈی پاؤن واسطے نوید گجر۔ آؤ جی آؤ، ٹیماں آ جاؤ، مہربانی۔ وڈیاں دونے ٹیماں فیر میدان دے وچ آ جاؤ۔ ٹائم باہلا ہو گیا، میچ شروع کروائیے۔ فائنل میچ شروع ہون جا رہیا وڈے کلباں دے وچکار۔ ایہہ دونے ٹیماں کھیڈ میدان دے وچ آ جاؤ۔ ادھر استاد اور شہباز علی بندیشے دا شاگرد منڈا کہندے نوید گجر اور جبڈی والا پوائنٹ the وادھا کردا ہویا، پوائنٹ نوید گجر نے جوڑ دتا۔ ادھروں کبڈی، کبڈی، اور جاپھی چار اے۔ چودھری آصف گجر صاحب ننگل۔ ننگل والے اور سلیم راجپوت صاحب۔ ادھر موٹر آ گجر کبڈی کلب دے حافظ فیاض صاحب، اوہ وی اج اپڑے ہوئے آ۔ اج قادرآباد دی دھرتی تے بہہ جا بہہ جا ہوندی ہوئی اور ریفریاں دے فیصلے منے جان گے۔ مہربانی۔ کبڈی پائے گا فیر منڈا ایس سمیں کھیڈ میدان دے وچ 85 والا رانا۔ اج نومی برانڈ نہیں کھیڈ رہیا، تھوڑی انجری آئی آ۔ آصف گجر دا گوڑھا متر نومی جٹ اج نہیں کھیڈ رہیا، کل کھیڈیا، تھوڑی انجری ہوئی آ۔ اللہ پاک اوس ویر نوں جلد توں جلد صحتیاب کرے۔ ایدھر بسرے نے کیتی ٹرائی اور پوائنٹ ایس سمیں رانا 85 والا جوڑدا ہویا۔ اور جیو راجپوتا، 85 والا رانا انک دا وادھا کردا ہویا، کبڈی، کبڈی لبھدا ہویا۔ چھوٹا ڈھلوں فیر آ گیا کہ مڑکو مڑکی ہو گیا۔ دیکھو زور جواناں دا، کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور جواناں دا۔ چڑھدی عمر دا خون، للکارے تاں وجدے، راجے کھیڈے مرد میدانوں، ڈر کے نہیں بھجدے۔ پر کہندے جٹ تاں فیر جٹ ہی اے۔ آہ پوائنٹ چھوٹا ڈھلوں جوڑدا ہویا درشک ویراں دے۔ پر ایدھر کہندے استاد گامی دا اشارہ، پوائنٹ ایس سمیں اور نوید گجر جوڑدا ہویا۔ اور جناب چوہدری توقیر اشرف ایڈووکیٹ صاحب اور جناب چاچا منیر حسین۔ ٹیماں آ جاؤ بھا جی۔ پوائنٹ کی اے ویر جی، ایہہ دس دیو ذرا تے ٹیماں آ جاؤ گراؤنڈ چ۔ بہت شکریہ ساڈے عزتاں لجاں والے پردھان جناب چوہدری ریاض محمود بسرا صاحب، اوہناں دی محبت پیار پریت نال سجیا ہویا میلہ صوفی محمد یعقوب سرکار رحمت اللہ علیہ سرکار دے سالانہ عرس مبارک تے 354 قادرآباد، عزتاں والے لوکاں دی دھرتی، عزتاں والے لوکاں دے پیار بھرے سدے تے جناب توقیر اشرف خان ایڈووکیٹ سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین صدر انجمن تاجران گوجرہ، جناب قابل عزت قابل احترام، 25 پوائنٹ اے جی قادرآباد دے تے 33 پوائنٹ اے گجر کبڈی کلب دے۔ جناب قابل عزت قابل احترام چوہدری بلال منیر، چوہدری شاہد منیر، چوہدری عمیر گوندل، ایہہ آ جی ساڈے پریاں دے پردھان بنے۔ جناب چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری سرور نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، چوہدری آفتاب باجوہ، جناب چوہدری محمد افضل بسرا، ساڈے عزتاں لجاں والے پردھاناں دے پیار بھرے سدے تے جناب چوہدری نعمان اشرف واپڈا والے، چوہدری قابل عزت قابل احترام چوہدری خالد محمود بسرا، چوہدری شہزاد محمود بسرا، چوہدری اظہر محمود بسرا، چوہدری اصحاب بسرا، چوہدری ماسٹر بسرا تے ساڈے عزتاں لجاں والے بسرا فیملی پوری محبت پیار پریت ونڈدی ہوئی اپنے عزتاں والے پروہنے جناب چوہدری فیصل سمندری والا، چوہدری غلام ربانی، چوہدری اخلاق صاحب، چوہدری اسامہ فاروق، چوہدری عثمان، چوہدری مجاہد مرتضیٰ، چوہدری شبیر حسین، چوہدری محمد عمر، چوہدری محمد سعد۔ ایہہ آ جی ساڈے عزتاں لجاں والے پردھان، جنہاں دی محبت پیار پریت نوں سلام آ۔ ست بسم اللہ جناب، جی آیاں نوں، بہت شکریہ۔ تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے۔ جناب چوہدری توقیر اشرف صاحب ایڈووکیٹ ہائی کورٹ، جناب چاچا منیر حسین صاحب، جناب چوہدری فرخ ریاض کالو، ساڈے شورکوٹ دی دھرتی دا شہزادہ چوہدری فرخ ریاض کالو، کبڈی دا انکھاں والا سپوت، ایہناں لجپالاں دی محبت پیار پریت واسطے۔ تہاڈے آؤن نال حوصلے ہوئے وڈے، ہر چہرہ ہویا گلاب ورگا۔ تہانوں ایویں نہیں اللہ نے عزت بخشی، کردار اے تہاڈا عقاب ورگا۔ کسے کسے نوں شرف نصیب ہوندا، تہاڈی سوچ ورگا، تہاڈے خواب ورگا، تے ہر اک بندے دے دل وچ چاء ہوندا، ہونا چاہیدا بندہ جناب ورگا۔ ست بسم اللہ جناب چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، چوہدری محمد افضل بسرا، استاد محترم استاد رانا صاحب، استاد محترم استاد ناجی وڑیچ، استاد محترم استاد نصیر جٹ، ایہناں ساریاں پردھاناں ولوں، بھائی نعیم جنجوعہ، ایہہ سارے ساڈے لجپالاں ولوں، چوہدری علی اکبر باہو باجوہ، چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری سرور نمبردار، چوہدری افضل محمود بسرا، چوہدری آفتاب باجوہ، ایہہ سارے پردھاناں دی محبت پیار پریت دا بہت سارا شکریہ۔ بہت شکریہ۔ چوہدری نعمان اشرف پاکستان واپڈا، چوہدری سلمان جنجوعہ، اوہناں دی آمد تے میرے عزتاں لجاں والے پردھاناں دی محبت پیار پریت دا شکریہ۔ اور زندہ باد جی، مبارکباد پیش کردے آں۔ اج 354 قادر آباد دی دھرتی تے ایہناں دا کلب ون ہویا۔ چوہدری آصف گجر صاحب کالودی والے، شانی سہوترا بائی، ایہناں سارے متراں نوں مبارکباد آ۔ اور ایہناں متراں ولوں اعلان آ، گجر کبڈی کلب 359 جیندے ننگل، کتے وزن دی ٹیم ہووے، 70 کلو، 80 کلو، آل اوپن دی ٹیم ہووے۔ بائی دیما کالو کہندا اسیں ایہناں دے نال کھڑے آں تے انشاءاللہ کھڑے رہواں گے آل اوپن تک۔ جتھے وی کسے نوں کلب چاہیدا، ساڈے نال رابطہ کرے، انشاءاللہ اسیں کلب دیا کراں گے۔ چوہدری آصف گجر جی، ایداں ای آ، انشاءاللہ کہندے آل اوپن دا کلب وی اسیں دیا کراں گے۔ گجر کبڈی کلب 359 جیندے ننگل، ایہہ بھراواں ورگے یار وی آ بائی دیما کالو اور عاطف گجر۔ ایہہ کہندے وی ہر قسم دا کلب، 65 کلو، 70 کلو، 80 کلو اور آل اوپن دا کلب، جتھے کسے نوں چاہیدا ہووے ساڈے نال رابطہ کر سکدا۔ عین وڈے پدھر تے کہندے ٹیم جوڑاں گے۔ 21 دا بی چاہیدا من۔ اوہ وی مل جائے گا۔ چلو جی، نال ای کھڑی اے۔ لو جی، وڈے کلب جیہڑے، مہربانی کر کے آ جاؤ گراؤنڈ وچالے، ویلے دا ناس نہ کریے۔ فائنل میچ آپاں جلد توں جلد شروع کرا دئیے۔ اور جناب ساڈے کبڈی جگت دے مہان مکھ مہمان بنے تے پردھان، علاقے دے وچ اک اچا سچا نام اے، جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب آف گوجرہ، اور جناب اوہناں دے نال چاچا منیر حسین صاحب، صدر انجمن تاجران گوجرہ، جناب سٹیج دی زینت، بہت وڈا دھنواد، چیچے طور تے جناب سٹیج دی زینت نیں۔ اور اوہناں دے نال نال ساڈے پردھاناں دے وچ اک بہت وڈا نام اے جناب ریاض محمود بسرا صاحب، چوہدری ریاض محمود بسرا صاحب، اور جناب استاد حاجی ولایت صاحب، استاد نصیر جٹ صاحب، اور جناب رانا سیف، جیہڑا بہت وڈا مل ہویا کھیڈ کبڈی دا، چیچے طور تے دھنواد کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ ٹیماں آ جاؤ جی گراؤنڈ دے وچ، ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ایان نصیر، ارمان نصیر، ویلکم۔ ایان نصیر، ارمان نصیر، ویلکم۔ لو جی، ٹیماں آ جان مہربانی کر کے گراؤنڈ وچالے۔ اور جناب چوہدری توقیر اشرف ایڈووکیٹ صاحب چیچے طور تے۔ لو، ایدھرلے پاسے ٹیم آ گئی آ 366 گھنیاں، استاد علی رندھاوا کبڈی کلب، اک واری تاڑی مارو یار۔ استاد رانا کامران ظفر صاحب، استاد علی رندھاوا جٹ اور ٹیم لے کے آ گئے فائنل واسطے کھیڈ میدان دے وچ۔ سب توں اگے ایس سمیں کہندے چھوٹا علی رندھاوا آ گیا، فاروق قصائی آ گیا، ایس سمیں کرام جٹ اور آ گیا نال جسمانی چمبک اور سیمی فائنل the best جاپھی رانا فہد، نال آ گیا شیرے ببر، ایس سمیں منڈا قصائیاں دا تیمور قصائی۔ اوس توں پچھے اوہ کھتراناں والا مطلوبہ انٹرنیشنل کبڈی کھلاڑی، نال آ گیا حسنین جٹ، آ گیا عتیق رندھاوا 28 والا، آ گیا عتیق مہر اور ننگل والا مہر آ گیا، نال آ گیا بلال جٹ، پنڈ 156 پدری، استاد عتیق ورک تلونڈی والے دا شاگرد، حاجی لیاقت صاحب جھیٹے والے، حاجی شاہد صاحب جھیٹے والے، اوہناں دا ایس سمیں کہندے اوہ ببر شیر کھیڈ میدان دے وچ بلال جٹ، ایہدے پروموٹر اے حاجی شاہد صاحب، حاجی لیاقت صاحب جھیٹیاں والے، اور لمے چوڑے خرچے کردے ایس گبھرو تے۔ شیرے ببر بلال جٹ ایس سمیں کھیڈ میدان دے وچ اور تگڑا سیٹ آ گیا۔ استاد علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں، پہلا میچ حیدری کبڈی کلب توں ون کیتا۔ ایس میچ دے وچ وی عین پٹاکے پینے آ اور کہندے وڈے ملاں دے وچکار ٹکر اے۔ کمیٹی دی ٹیم گراؤنڈے آ جاؤ، قادر آباد کبڈی کلب، مہربانی۔ استاد نصیر جٹ جی، حق باہو ساؤنڈ والیا بئی، گل میچ وی لاگے لاگے ہو گیا، تھوڑا ایہنوں آواز نوں مہربانی کر کے کھول دئیے، کیونکہ فائنل میچ اے، ایہہ سارا نچوڑ ہوندا اے۔ جیویں کہندے آ کہ کبڈی دی مدھانی چ رڑک کے جی، ٹیماں کڈھیاں فائنل وچ دو، تے رب سوہنے نے اج ہے جیہدا ساتھ دینا، کپ جت کے لجان گے اوہ۔ رب سوہنے نے اج ہے جیہدا ساتھ دینا، کپ جت کے لجان گے اوہ۔ اک پاسے ٹیم 366 گھنیاں، علی رندھاوا کبڈی کلب، دوجے پاسے استاد استاد نصیر جٹ، استاد ناجی وڑائچ ہوراں دی ٹیم، 354 قادر آباد۔ دو ٹیماں دے وچالے فائنل میچ چوٹی دا کھیڈیا جائے گا۔ عین بلے بلے والا ماحول ہوئے گا، بہہ جا بہہ جا والا ماحول ہوئے گا۔ رانا کامران پروموٹر 363 باہمنی والے توں بہت وڈا دھنواد میرے مترو، علی رندھاوے دے موڈھے نال موڈھا جوڑ کے بائی پیار جتاؤن والا ہے۔ اور رانا ایکم، ایہہ علی رندھاوے دا چیلا میرے مترو، لگ بھگ 1.5 مہینہ پہلے سٹ لگی سی، انجری ہوئی سی۔ رب سوہنا مہر کرے، رب سوہنا تندرستی بخشے۔ ایہہ بہت تگڑا کبڈی کھڈاری ہے، آؤن والے سمیں دا وڈا مل میرے مترو، پر ہجے تک پورا کلیئر نہیں ہویا، تد کر کے نہیں کھیڈ رہیا۔ انشاءاللہ جلد گراؤنڈاں دا شنگار ہوئے گا، جلد اپنی کھیڈ جیہڑی لوکاں نوں دکھائے گا گراؤنڈاں دے وچ۔ رب سوہنا تندرستی بخشے، رب سوہنا سلامتی بخشے۔ وڈا دھنواد میرے مترو۔ استاد نصیر جٹ جی، ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ استاد نصیر جٹ جی، ٹیم آپاں گراؤنڈ دے وچ لے کے آ جائیے۔ آ جاؤ بھائی، آ جاؤ، ٹیم لیاؤ میدانے، مہربانی۔ کمیٹی دی ٹیم گراؤنڈے آ جاؤ۔ ایس ویلے شیرے ببر عدیل بلٹ شرشمیر والا وارم اپ ہوندا ہویا۔ عتیق مہر دیاں گلاں ہوئیاں۔ پہلے میچ منڈیاں نے عین پٹاکے پائے آ۔ فاروق قصائی نے کہندے تگڑیاں کبڈیاں پا کے اپنی ٹیم نوں جیتو بنایا۔ علی رندھاوا کبڈی کلب 366 گھنیاں۔ ایس ویلے شیرے ببر، اج رانے ایکم دی گھاٹ محسوس ہو رہی آ۔ جے رانا ایکم فٹ ہوندا، رانا فادی کہندا میچ پہلے ہاف دے وچ ہی عین پٹاکے پے جانے سی تے رزلٹ ہور ہونے سی۔ پر آہ جیہڑا میچ آ، ایہہ وی کہندے چوٹی دا کھیڈیا جانا۔ اک پاسے کمیٹی ٹیم قادر آباد کبڈی کلب، استاد نصیر جٹ اور استاد ناجی وڑائچ صاحب اوہناں دا کلب، اور دوجے پاسے گھنیے والے رندھاوے جٹ اج آئے ہوئے آ۔ استاد رانا کامران ظفر صاحب، رانا زبیر صاحب، استاد علی رندھاوا صاحب، عقیل رندھاوا، چوہدری اشفاق گجر، میاں رحمان صاحب مسقط والے، اوہناں دا کلب اے۔ عین بہہ جا بہہ جا ہوندی ہوئی کھیڈ کبڈی دی۔ دو کہندے وڈے ملاں دے وچکار، وڈے کلباں دے وچکار ٹکر ہون جا رہی آ کہ فائنل میچ یارو شروع ہویا دوناں ٹیماں دا۔ ویلکم محمد عماد سیال، محمد عماد سیال، ویلکم، ساڈا ننھا پروہنا۔ جی آیاں نوں عماد سیال، لو you بیٹا، لو you. اللہ زندگی تندرستی رکھے۔ محمد عماد سیال، حاجی سیال، ساڈے قابل عزت، قابل احترام محمد عماد سیال۔ بھائی ظفر، پانی دے جی ادھر۔ لو جی، ٹیم آ جے مہربانی کر کے گراؤنڈ دے وچ۔ قادر آباد 354 دی ٹیم جیہڑی، مہربانی کر کے آ جے گراؤنڈ دے وچ، تاکہ آپاں فائنل میچ جیہڑا سمیں سر کروا سکیے۔ جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب بہت وڈا دھنواد ہے۔ اور چاچا منیر حسین جی، اک بیبے باپو دی ہے، اک بیبے باپو دی گل، جیویں کہندے ہوندے آ کہ ویکھیں کتے گوا نہ بیٹھیں ایہہ سر توں ٹھنڈیاں چھاواں جی، ایہہ پیار باپو دا مل نہیں ملدا، نہ ملن ماں دیاں دعاواں جی۔ ایہہ جنی واری مرضی ڈگ پئیں، ایہہ چک کے سینے لاؤندے نیں۔ رب تیرا تیرے کول، جنا چر ماپے جیوندے نیں۔ رب تیرا تیرے کول، جنا چر ماپے جیوندے نیں۔ رب سوہنا سب دے ماپیاں نوں سلامت رکھے، رب سوہنا تندرستی بخشے۔ استاد نصیر جٹ جی، ٹیم لے کے آ جائیے گراؤنڈ دے وچ۔ چوہدری ظفر باجوہ صاحب، ٹیم لے کے آ جائیے۔ پانی دے یار گھٹ۔ ویلکم جناب، خوش آمدید چوہدری آفتاب باجوہ۔ ست بسم اللہ جناب، گراؤنڈ آمد دا شکریہ۔ ساڈے عزت لجاں والے پردھان چوہدری آفتاب باجوہ۔ ٹیم آؤ جی گراؤنڈ دے وچ۔ آ گئی ٹیم جی قادر آباد۔ اوہ سامنے آ گئی کامران صاحب تہاڈے، اوہ سامنے، بولو۔ لو ٹیم اس سمیں میدان دے وچ تہاڈے اپنے پنڈ دی، تہاڈے اپنے چک دی گراؤنڈ دے وچ۔ اک واری تاڑی زوردار مار دیو پنجابیو سارے۔ سب توں موہرے۔ چودھری نبیل بدیشہ، عامر شکیل بدیشے دا چیلا آ گیا۔ فخر رندھاوا میدان دے وچ، ایہہ کاشی سندھو دا چیلا میرے مترو، جیہنے 226 ملکھاں والے دے وچ وی بلے بلے کروائی اے۔ ایہہ بیسٹ سٹاپر ہویا۔ آ گیا نتیاں والا ڈوگر، آ گیا تیک پاوا میدان دے وچ، آ گیا سیٹ کہندے 354 قادر آباد، استاد نصیر جٹ جی، چودھری ذیشان رندھاوا صاحب، اک وڈے پروموٹر آ۔ کنڈی مچھ والا میرا بائی کہ مچھ رکھ لئی مروڑے والی، تاں شریکاں نوں مروڑ پھردے۔ چودھری ذیشان رندھاوا صاحب، وڈا دھنواد اے میرے مترو، بہت وڈا دھنواد میرے مترو۔ چلو جی، میچ بھائی ہن شروع کروا دیو، فائنل میچ، فائنل ریڈ۔ کہ فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ فائنل میچ آ مترو، پٹاکے پین گے۔ ماردے نہ ڈنگ کدے گڈوئی آ ملھپ بئی۔ جپھے لائے 5000۔ نتیاں ڈوگر تن جپھے لائے 5000، باؤ باجوہ دستگیر تے ٹھیک اے جی۔ تے جے تہاڈا دل کرے تے بھائی مٹھو دا کتے ناں لے چھڈیا کرو، مہربانی اے۔ بڑی یاد اتے بیٹھا ہویا تہاڈا ناں نہیں۔ استاد جی جان، استاد جی۔ اس توں بعد اور ساڈے ٹورنامنٹ دا اعلان کرو جیہڑا اصل ٹورنامنٹ اے۔ ہاں، گانے دا۔ تیسری گل ایہہ کہ ساڈے 1 ٹو 1 نے تسیں اعلان نہیں کردے، تہاڈا دل اے نہ دین سانوں۔ استاد جی، کلپ بنے ہون گے تے فیر۔ نہیں، ایہہ تے اعلان کر دیو نا۔ دو 1 ٹو 5، اک نصیر نوں تے اک ناٹی۔ ہو گیا استاد۔ عمر یار تے مار چھڈنا مینوں تے۔ استاد جی، تہاڈا ناں رک رہیا، ناں رک رہیا۔ ٹیماں دوویں آ گئیاں جی گراؤنڈ چ۔ فخر رندھاوا، مطلوب علی مطلوبہ، سردار ذوالقرنین ڈوگر، عتیق پاوا۔ تن تن جپھے کرو، 5000 روپیہ ساڈے قابل عزت، قابل احترام، تناں جپھیاں تے 5-5 ہزار روپیہ۔ جیہڑا وی جاپھی جپھا کرے، تن جپھے کرے، اوہدے واسطے 5000 روپیہ۔ اک ادھے واسطے نہیں، جیہڑا وی جاپھی پہلے تن جپھے کرے، اوہدے واسطے 5000 روپیہ۔ چودھری غلام دستگیر نمبردار، چودھری علی اکبر باہو باجوہ، چودھری توقیر اشرف خان ایڈووکیٹ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین صدر انجمن تاجران، اوہناں ولوں 5000 روپیہ، جیہڑا وی جاپھی پہلے تن جپھے کرے۔ دوواں ٹیماں ولوں، ایہہ نہیں وی اک ٹیم ولوں، دوواں ٹیماں ولوں جیہڑا وی جاپھی تن جپھے کرے پہلے، اوہدے واسطے 5000 روپیہ۔ چودھری فرخ ریاض کالوں، چودھری فرخ ریاض کالوں۔ ساڈے ڈھول والا کتھے آ؟ ڈھول والا، ڈھول والیا آ، ایدھر اندر آ، اندر آ، اندر آ، ایتھے نہ وجائیں، اندر آ۔ ایتھوں بورڈ توں کوئی مخیل لڑا نہ لئیں، آ جا۔ چودھری فرخ ریاض کالوں، چودھری احسان وینس، استاد محترم استاد عمر حیات گل، استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ، ساڈے قادر آباد دی دھرتی، انشاءاللہ، انشاءاللہ بابا گرو نانک کپ تے۔ چودھری نوفل ریاض کالوں آف یو کے، چودھری ماہد ریاض کالوں آف you کے، اوہناں دا ویر، ساڈا عزتاں لجانا پردھان چودھری فرخ ریاض کالوں، ساڈے دوواں ٹیماں نال دست پنجہ کرن واسطے یو کے والے شہزادے چودھری نوفل کالوں، چودھری ماہد کالوں دا ویر، دوواں ٹیماں نال دست پنجہ کرن واسطے ساڈا کبڈی دا سٹار استاد نصیر جٹ دا مان اے۔ ایہہ آ جی فرخ ریاض کالوں، نوفل کالوں، چودھری نوفل کالوں، چودھری ماہد کالوں۔ شورکوٹ والا شہزادہ۔ دوواں ٹیماں نال دست پنجہ کر کے اپنی کرسی صدارت تے آؤگا تے فیر ہوؤگا میچ سٹارٹ۔ انشاءاللہ، انشاءاللہ، ہاؤس آف ٹائر شیر پنجاب دی چھتر چھاویں، بھا جی مٹھو جٹ، بھائی غلام عباس بٹ، استاد عمر حیات گل، اس کپ تے انشاءاللہ جیہڑا قادر آباد دے وچ Hello, hello, hello. اور شکریہ ادا کردے آں جناب چوہدری فرخ ریاض کالوں چوہدری دا، محبتاں پریتاں شکریہ۔ 3000 روپیہ تناں کمنٹیٹراں واسطے انعام اپڑیا۔ چوہدری فرخ ریاض کالوں صاحب، بہت زیادہ شکریہ، اپنی شرکت نوں یقینی بنایا اور ساڈے کھیڈ میدان نوں لائے چار چند۔ ویل ڈن، زندہ باد۔ اور انشاءاللہ آہ جیہڑا میچ آ، ایہہ کہندے قادر آباد دی دھرتی آ تے نظارہ دنیا نے لے جانا۔ فائنل ٹکر مطلوبے دے تن جپھیاں تے روپیہ جائے گا 5000۔ چوہدری غلام دستگیر نمبردار صاحب، چوہدری باؤ باجوہ صاحب، اوہناں ولوں روپیہ 5000۔ علی کالے 75 والا، اوہدیاں پنج کبڈیاں 5000 روپے دیاں۔ علی کالے 75 والیا، استاد محترم ماسٹر محمد ریاض صاحب دا شیر، 5000 روپیہ تیریاں پنجاں کبڈیاں تے۔ ساڈے عزتاں لجاں والے چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ۔ لوکی وکیلاں نوں پیسے دیندے، اسیں وکیلاں دے پیسے لینے آں۔ بہت شکریہ جناب ایڈووکیٹ صاحب، اللہ پاک عزت دیوے، زندگی تندرستی دیوے۔ لوک منشی لگن لئی پیسے دیندے آ، لوک وکیلاں کول جان واسطے واقفیت لبھدے آ۔ تے جناب ایڈووکیٹ لے تے بڑے نیک نامی ایتھے واپڈا والے نیں۔ چوہدری نعمان صاحب، تسیں نہیں غصہ کرنا، بڑے نیک نامی ایتھے واپڈا والے نیں، جنے اتوں چٹے اونے وچوں کالے نیں، تے ہر مہینے بلاں وچ ہوندے گھالے مالے نیں، تے یونٹاں دا حساب نہیں وی کنے کسے بالے نیں۔ انھے واہ پایا ہوندا ٹیکس ایہناں نال اے، کسے نوں میں برا آکھاں میری کی مجال اے۔ تے کالے کوٹ رہن ای دینے آں۔ لو فائنل میچ اس سمیں میدان دے وچ کہ میچ کاریاں نیں کئی بیسٹ ریڈر، کئی۔ میچ لگا سٹارٹ ہون۔ جیہڑے جیہڑے چاہندے فائنل، دنیا پوجدی یودھیاں نوں، کوئی نام نہیں لیا۔ چوہدری فرخ ریاض کالوں صاحب اپنے ویلے دا وڈا مل ہویا کھیڈ کبڈی دا، اور پروموٹراں دے وچ وی گل ٹکانے لائی ہوئی اے۔ فرخ ریاض کالوں صاحب، بہت وڈا دھنواد اے تہاڈے مان دا، تہاڈی سیوا دا۔ لو جی، پہلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا علی کالے 75 والا۔ پنج کبڈیاں، 5000۔ ایدھرلی کبڈی پینی آ۔ آ گیا کبڈی پاؤن واسطے فاروق قصائی۔ چل قصائیا ببر شیرا پا کبڈی۔ چیمے چٹھے جٹ کبڈی کھیڈدے نیں تے کر چھڈدے نیں وٹ، کبڈی کھیڈدے نیں تے گجر مہر رانے سارے جی۔ او دسو کیہڑے کا پرتیک باوا، امبرسریا جٹ، امبرسریا۔ چوہدری ذیشان اعظم رندھاوے دا بھانجا لگا سی رانے ماجد دا شیر تے نمبر ہو گیا فاروق قصائی دا۔ علی کالے 75 والا، ماسٹر ریاض مان کر۔ او یار، اچھا، ٹھیک آ یار، ٹھیک اے، ٹھیک اے بھائی، ٹھیک آ۔ آ گیا کالے 75 والا علی، پہلی کبڈی ہو گئی اے کلیئر۔ آ گیا کبڈی پاؤن واسطے عدیل بولا، عتیق باوا، آ لگا ہویا فرخ رندھاوا، رندھاوا، آ کاشی سندھو دا مان، کاشی سندھو دا مان، فرخ رندھاوا۔ آ جی آ ببر شیرا، نمبر ہو گیا فرخ رندھاوے دا، نمبر ہو گیا رندھاوے دا۔ کبڈی، اچھا جی۔ نہیں یار، چلو۔ لو سامنے اس سمیں میدان دے وچ عبداللہ ڈوگر کبڈی پا رہیا اے، ہٹ چکوٹیا شیر، پر سامنے رانا فادی میدان دے وچ ایہہ ڈک لین دی ٹرائی کردا ہویا، پر انک ریڈر دے حصے، پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ آؤ تیغ مہر پاؤن واسطے لو اگے ول ودھدا ہویا۔ ایہہ جتھے پب دھردا آ، دھرتی وی بھوا بھوا کردی اے۔ ایہہ تیغ مہر کبڈی پا رہیا اے میدان دے وچ میرے مترو۔ آؤ سامنے چار، آؤ چاروں تیار۔ آؤ دیکھنا چوہاں دے وچوں ٹکر۔ چودھری فرخ ریاض کالو صاحب اج بیٹھے نظارے تکدے، پر سامنے آؤ وڈے مل بھڑ پئے، آؤ سانڈ بھڑ پئے میدان دے وچ۔ آؤ بہہ جا بہہ جا ہوندی اے، آؤ بلے بلے، آؤ پٹاکے پے گئے، پے گئے، پے گئے میدان دے وچ۔ سردار ذوالقرنین ڈوگر، نمبر ہو گیا سردار ذوالقرنین ڈوگر دا، نمبر ہو گیا قادر آباد دا، نمبر ہو گیا استاد رانے سیف دا، نمبر ہو گیا استاد ناجی وڑائچ دا، نمبر ہو گیا استاد نصیب جٹ دا، نمبر ہو گیا چودھری ریاض محمود بسرا دے سجائے ہوئے میلے دے وچ۔ چودھری غلام دستگیر نمبردار، آ گیا نبیل بندیشہ، چل ببر شیرا، چودھری غلام علی جٹ بحرین پولیس والا، مان کردا اپنے ضلعے ٹوٹے تے۔ نبیل بندیشہ، عامر شکیل بندیشے دا منڈا شاگرد، اگے چاراں جاپھیاں دے وچوں آؤ جاندا، بہہ جا، آؤ بہہ جا، بہہ جا۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا، نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا منڈا بلال جٹ۔ چل جٹا، چک دے پھٹا ذرا۔ بلال جٹ، عتیق ورک دا منڈا شاگرد آ، تلونڈی والے اشفاق جٹ دا پیر بھائی آ۔ اک کنی تے لگا آ دے سردار ذوالقرنین ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا ڈوگر۔ تے نمبر ہو گیا بلال جٹ دا، نمبر ہو گیا بلال جٹ دا۔ اوہ منڈا کہندے جٹاں دا عین سرا لاؤندا ہویا۔ نتیاں والے ڈوگر نے اک جپھا لا دتا، تن جپھے 5000 دے ہونے اس گبھرو دے۔ تے ادھر مطلوبہ کھترانواں والا جے تن جپھے لاوے، فیر وی 5000 دتا جانا۔ او اس سمیں منڈا 75 والا، ایہدیاں پنج کبڈیاں 5000 دیاں۔ پر کہندے رانا فہد، او 99 والا، عمیر گوندل صاحب، او رانا ٹرائیاں کردا ہویا، پر پوائنٹ اس سمیں کہندے ریڈر دے حصے جڑیا۔ 75 والے دیاں دو کبڈیاں میرا خیال ہو چکیاں۔ کبڈی پائے گا فاروق قصائی۔ آ گیا کبڈی پاؤن واسطے قصائیاں دا پت۔ چل او ببر شیرا، چل او ببر شیرا، پا ذرا کبڈی۔ اڑو تڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے۔ آ لگیا فیر رندھاوا، آ لگا ای فیر رندھاوا۔ تے نمبر فاروق قصائی دا، نمبر ہو گیا قصائی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا سردار عبداللہ ڈوگر۔ سردار عبداللہ ڈوگر، سردار عبداللہ ڈوگر۔ بھائی پیار نال یار۔ چل چل ببر شیرا، پا کبڈی۔ سردار عبداللہ ڈوگر دی کبڈی۔ چاروں جاپھیاں دے وچوں کیہڑا منڈا جیہڑا اگے ودھ کے ڈک پاؤ گا سردار عبداللہ ڈوگر نوں؟ تے نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ آ جیہڑا گراؤنڈ دے وچ دی لنگھدا تے چھتر پھیرو ذرا۔ چل کبڈی پا پترا، کبڈی پاؤ گا عدیل بلٹ۔ چل بلٹا، پا کبڈی۔ سر شمیر والا اگے اک کنی تے دیکھ عتیق پاوے ورگے ہیرے۔ آ لگا منڈا ججی، ججی کالے 75 والا، ججی کالے 75 والا، ججی کالے 75 والا۔ نمبر ہو گیا عدیل بلٹ دا، نمبر ہو گیا عدیل بلٹ دا۔ لو سامنے عدیلا بلٹ پوائنٹ the وادھا کر کے اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ پاؤن واسطے ایہہ عامر شکیل بندیشے دا چیلا میرے مترو، میدان دے وچ بولے بولے پب دھردا ہویا۔ آؤ جیویں جٹ مربے دی سیل نوں آیا ہوندا اے۔ او مطلوبہ کھترانواں والا اور دوجے پاسے رانا فادی۔ ایہہ میدان دے وچ ایہہ منڈا وی رندھاویاں دا، عتیق رندھاوا میدان دے وچ۔ او بلے بلے کرواؤندا ہویا، او بہہ جا بہہ جا کرواؤندا ہویا۔ او لا تگڑا جپھا اپنی ٹیم دے کھاتے، او پوائنٹ the وادھا کردا ہویا۔ اک واری تاڑی مار دیو زوردار سارے۔ آہ منڈا رندھاویاں دا۔ اور جناب چودھری فرخ ریاض کالو صاحب، بہت وڈا دھنواد اے ایہہ یو کے والے بائی the, جیہنے وڈے مان دتے اے۔ اگلی ریڈ۔ پٹ تیرا سوا سوا من دا، اکھاں وچ اکھاں پا کے ہک جدوں تندا، تیرا نہیں اے جوڑ مہرا، جگ سارا مندا۔ عتیق مہر، جیہنے تن جپھے کرنے آ۔ ادھر دیکھو جی، ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو، ادھر دیکھو۔ او یار، ریفری کھڑا وا، باہروں کاہے لئی بولی جاندے او؟ ریفری کاہدے لئی کھڑا؟ اوہ رشتے کراؤن آیا ایتھے؟ نمبر کیہدا جی؟ نمبر ریڈر دا۔ نمبر ہو گیا ساہی دا۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چل وی منڈیا۔ یار باہروں نہ ریفری بنو، ریفری وچ کھڑے کیتے اوہناں نے، لائن مین وی اسیں کھڑے کیتے آ، مہربانی کرو ذرا۔ بہت شکریہ، اللہ پاک تہانوں عزت دوے۔ چپ کر کے بگانی پنچایت چ چیکی دا نہیں بندہ، چنگا نہیں لگدا۔ کالا 75، علی کالے 75 والا۔ چل او ببر شیرا، پا کبڈی۔ شکرے جیہی اکھ تے شیراں جیہی گھورنی۔ سانبھیا نہیں جاندا ساتھوں ہک بتلوبا۔ نمبر ہو گیا علی دا۔ آہ علی دیاں تن کبڈیاں ہو گئیاں کلیئر۔ پنج کبڈیاں تے پترا 5000 روپیہ تیرے واسطے ساڈے عزتاں لجاں والے پردھاناں ولوں، جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب چاچے منیر ولوں، جناب چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر باؤ باجوے ولوں 5000، سردار ذوالقرنین ڈوگر۔ ہائے ہائے جی او جٹا، ایویں نہیں مان کردا تیرے تے اشفاق جٹ تیرا پیر بھائی۔ نمبر ہو گیا بلال جٹ دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آ گیا سرداراں دا پت۔ لؤ سامنے ایہہ منڈا کہندے میدان دے وچ ڈوگراں دا کبڈی پا رہیا۔ ایہہ چاراں دے وچوں اوہ کیہڑا ودھ کے نکلن دی ٹرائی کردا میرے مترو۔ ایہہ رانا فادی کردا ہویا ٹرائی، پر انک جیہڑا ریڈر دے حصے اوہ پوائنٹ the وادھا کردا ہویا۔ اگلی ریڈ میدان دے وچ ایہہ فاروق قصائی میرے مترو، آکاسی پٹوری پنڈ اے۔ اوہ استاد ناظم جٹ دا چیلا، اوہ فخر رندھاوے دے دو جپھے میرا خیال ہوئے آ ہلے، اک ہویا آ، دوجا اوہ میدان دے وچ ڈاکن دی ٹرائی کردا ہویا۔ اوہ لک دوالے بانہاں، اوہ کیاں کرتیاں راہاں۔ ایہہ میدان دے وچ لا تگڑا جپھا، اوہ قادرآباد دی ٹیم نوں اک پوائنٹ the ہور وادھا دتا۔ ایہہ دو جپھے ہو گئے آ فخر دے۔ چل وی ببر شیرا، پا کبڈی۔ امب پھلاں دا موہری گنیا، سبزیاں وچ کریلا۔ چری کماد دی ریس نہ کوئی، جے نہ لگے تیلا۔ کھیڈ کبڈی سب توں سوہنی، سوہنا جگ دا میلا۔ بھارت جوانی سب توں سوہنی، بھیڑا چھیکڑ ویلا، بھیڑا چھیکڑ ویلا۔ آ گیا نبیل بندیشہ، نبیل بندیشہ آیا کبڈی تے۔ مطلوب علی مطلوبہ اک کنی تے، رانا فہد دوجی کنی تے۔ کیہڑا منڈا لگو گا؟ عتیق رندھاوا لگا ای۔ نبیل بندیشہ، جٹاں دیاں گوتاں وکھو وکھ۔ نمبر ہو گیا نبیل بندیشے دا۔ آ گیا منڈا بلٹ، عدیل بلٹ سر شمیر والا۔ اسیں شیر آں دھرت پنجاب دے، اسیں اگے لاؤندے بھیڈاں، ساڈی کوڈی جیہا نہ چس کدھرے۔ عتیق باوا لگا ای، امبرسریا ذیشان، چوہدری ذیشان رندھاوا صاحب، دیکھو تہاڈا شیر عتیق ویرا، عتیق باوا، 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 آئے ہائے۔ نمبر ہو گیا عدیل بلٹ دا۔ چوہدری ظفر باجوہ صاحب، بھائی ظفر باجوہ، استاد نصیر نال رابطہ کریو۔ 125 موٹر سائیکل، انشاءاللہ، انشاءاللہ۔ مٹھو جٹ عباس بٹ والا میلہ، قادرآباد دی دھرتی، ادھر مطلوبہ، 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 مطلوبہ۔ نمبر ہو گیا علی دا۔ علی۔ لو جی، جیہڑا ننکانہ کپ ہونا انشاءاللہ، ہاؤس آف ٹائر دی چھتر چھاویں، جناب مٹھو جٹ جی، انٹرنیشنل پنجابی سپورٹس کبڈی کلب دے پردھان اور استاد غلام عباس بٹ جی، استاد عمر حیات گل جی، استاد ناجی وڑائچ جی، استاد نصیر جٹ جی، کاشی سندھو جی، ملک عبدالرشید صاحب، اوہناں دی چھتر چھاویں جیہڑا دوجے مہینے دے وچ جیہڑا ننکانہ کپ ہونا، ہونا قادرآباد والے، اک واری تاڑیاں مار دیو زوردار سارے۔ استاد ناجی وڑائچ، اوہناں واسطے او سنمان کیتا جائے گا۔ اک واری تاڑیاں زوردار مار دیو۔ ارسلان تے مدثر کتھے آ؟ قادرآباد والے منڈے کبڈر۔ بھائی ظفر نال رابطہ کرو۔ کی ہو گیا ہن؟ شرم، سیانت اتے سادگی، تنے گہنے ہوندے ایہو مٹیار دے۔ تے گھرے آ کے چلھے ول جھاکدا، لکھ لعنت آ ایہو جیہے یار تے۔ تے چلیا نہ جیہڑا لوڑ پین تے، پیسے دکھدے آ لائے ہتھیار تے۔ تے کسے دے ڈگیاں نہیں ڈگدے، بس رب چھڈے ڈور نہ۔ چپ کیتے آؤندے نہیں اوہ خسرے، تے رولا پا کے آؤندے کدی چور نہ۔ درختاں نوں لگدے نہیں حوصلے، تکڑی چ تولے جاندے زور نہ، تکڑی چ تولے جاندے زور نہ۔ چوہدری ریاض محمود بسرا، بسرا فیملی دے عزتاں لجاں والے سارے، ساڈے قابل عزت چوہدری خالد محمود بسرا، ساڈے پنڈ دی پریا دے پردھان جناب، ساڈے نمبردار چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، چوہدری محمد افضل بسرا، چوہدری آفتاب باجوہ، ساڈے عزتاں لجاں والے چوہدری موہن وڑائچ جناب، ساڈے پروہنے بنے آ، ساڈے ایس سٹیج دا شنگار بنے آ، گلاب دے پھلاں دا پورا اک گلدستہ جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب حاجی منیر حسین چاچا، حاجی منیر حسین صدر انجمن تاجران گوجرہ، چوہدری بلال منیر، چوہدری شاہد منیر، ایہہ ساڈے قابل عزت، قابل احترام پروہنے، ساڈے میلے دا شنگار۔ تے کبڈی عتیق مہر دی۔ چل وی مہرا، چھوٹے قد دا مہر اے، کبڈی پوری آ منڈے دے وچ۔ سردار ذوالقرنین ڈوگر، سردار ذوالقرنین ڈوگر، پڑ پے گئے نیں سانھاں دے، کبڈی دے میدان اندر پتے لگدے نیں جاناں دے۔ کبڈی، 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 کبڈی۔ چوہدری غلام دستگیر نمبردار دے پنڈ دی کبڈی، چوہدری ریاض بسرا دی کبڈی، ناجی وڑائچ دی کبڈی، علی اکبر باہو باجوہ دی کبڈی۔ نمبر عتیق مہر دا۔ آؤ عتیق مہر کہ ماری جد چھال لا کے زور وڈا لال، اکھ دی چمکنا کمال جیہا ہو گیا۔ استاد ناجی وڑائچ جی، بسرا برادر دے سارے بھائیاں دا وی بہت وڈا دھنواد اے۔ اور جناب توقیر اشرف صاحب دا وی دھنواد اے۔ اور چاچا منیر صاحب جی دا وی دھنواد اے۔ ایتھے استاد آپاں اک گل ضرور کہہ دئیے کہ رہن سلامت سدا یارانے، ایہہ رشتے بھین بھراواں دے، اور راجے کھیلے مان کریدا، ایہناں سجیاں کھبیاں باہواں دے، اور راجے کھیلے مان کریدا، ایہناں سجیاں کھبیاں باہواں دے۔ ایہہ رب سوہنا یاریاں سلامت رکھے۔ اگلی ریڈ، آؤ قصائیاں دا پت، آؤ فاروق قصائی، آؤ کاسی پڈوری والا، استاد ناظم جٹ دا چیلا، آؤ کبڈی پا رہیا، آؤ تیجا جپھا لاؤن دی ٹرائی۔ ایہہ فخر رندھاوا، ایہہ کاشی سندھو دا چیلا، پر انک جیہڑا، آؤ قصائیاں دا پت۔ علی، علی، بھاویں میں سورج دے پیر نپے، ایہہ رات سر توں ٹلی تے ہے نا۔ او لوکی کہندے کوئی نہیں تیرا، کوئی نہ ہووے علی تے ہے نا۔ آ پنجویں کبڈی، آ 5000 دی کبڈی، کالے 75 والے علی دی 5000 دی کبڈی، 5000 دی کبڈی، 5000، 47، 48، 49، 49.5، پورا پنج۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ آ میرے جناب چوہدری، ہاں جی، اچھا جی، ایدھر وی، اودھر تے ہو لین دیو۔ بابے جانے ولوں وی تیرے واسطے انعام آ، 5000 روپیہ سٹیج توں ساڈے جناب، ساڈے نمبرداراں دے پردھان چوہدری غلام دستگیر نمبردار، جناب چوہدری علی اکبر باہو باجوہ، جناب توقیر اشرف خان، جناب حاجی چاچا منیر احمد، 5000 روپیہ ایہدیاں پنجاں کبڈیاں تے سی۔ جیو، بلے بلے کراتی۔ Half time. لو سکور۔ پہلا ہاف جیہڑا سماپت ہو چکا اے۔ پوائنٹ اک واری سانجھے کر دئیے۔ چوہدری فرخ ریاض کالو صاحب، بہت وڈا دھنواد اے چیچے طور تے تہاڈے واسطے کہ کامران جٹ گلاں سچیاں کہندا، کہندا جے ساڈا دل ویکھنا تے کول بہہ کے ویکھ لئیں، جے توں زور ویکھنا تے نال کھہہ کے ویکھ لئیں۔ آؤ جے توں زور ویکھنا تے نال کھہہ کے ویکھ لئیں۔ علی رندھاوا کبڈی کلب 366 گھڑیاں، 11 پوائنٹ اور 354 قادرآباد، اوہ تہاڈے اپنے پنڈ دے 14 پوائنٹ۔ اک واری تاڑی زوردار مار دیو سارے۔ لو 11-14، 3 پوائنٹاں دا فرق پے چکا اے۔ ایس سمیں کہندے 11-14 دی ٹکر چلدی ہوئی۔ 11 پوائنٹ 366 گھنیے دے استاد علی رندھاوا صاحب، استاد کامران ظفر صاحب اور دوجے پاسے 14 پوائنٹ چلدے ہوئے، 11-14 دی ٹکر اے، 3 پوائنٹاں دا فرق اے۔ پر جیہڑے پہلے دو سیمی فائنل ہوئے آ، اوہناں دے وچ وی پہلاں ایڈا فرق سی، بعد چوں کہندے میچ برابری تے گئے آ، عین پٹاکے پئے آ۔ آ۔ لو ایس ویلے کھیڈ میدان دے وچ بلے بلے ہوندی ہوئی آ 354 جیندے کادرآباد دی دھرتی، 11-14 دی ٹکر چلدی ہوئی۔ تے فیصلے ادھورے کدے جت دے نہ رہن گے۔ فائنل میچ آ مترو، پٹاکے پین گے۔ ماردے نہ ڈنگ کدے گڈوئی آ بھلپ بئی۔ نکلن گے اج قادرآباد وچوں کھڑپے سپ بئی۔ رانا جنید گلاں سچیاں کہہ گیا۔ دیکھدے آں بئی کپ چک اج کیہڑا لے گیا۔ اج دیکھدے آں بئی کیہڑا کپ چکدا، کیہڑا اپنے ناں دے جھنڈے گڈدا کہ جت دے نشان سدا گڈے جاندے جھنڈے نال۔ چار ہی طریقے نال کم کرے بندہ، پیار نال، شوق نال، لالچی یا ڈنڈے نال۔ ایہہ پیار دی کھیڈ اے، ایہہ شوق دی کھیڈ اے۔ اور 11-14 دی ٹکر چلدی ہوئی۔ میچ استاد اچھی صاحب چالو کروا دیو۔ استاد بہادر رندھاوا صاحب ساڈے اج دے آفیشل حضرات۔ لو 11-14 دی ٹکر۔ قابل عزت، قابل احترام، ساڈے سٹیج دا شنگار بنے ہوئے ساڈے پروہنے جناب توقیر اشرف خان ایڈووکیٹ، سابقہ صدر بار گوجرہ، جناب چاچا حاجی منیر حسین، صدر انجمن تاجران گوجرہ، 3 لکھ روپیہ ساڈے ٹورنامنٹ کمیٹی نال وڈیاں محبتاں پیار پریتاں کرن والے۔ تن جپھے جیہڑا کرنا اوہدے واسطے 5000 روپیہ ساڈے عزتاں لجاں والے پردھاناں ولوں چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب چاچا منیر احمد، صدر انجمن تاجراں، 5-5 ہزار روپیہ۔ پنج کبڈیاں علی 75 دیاں ہو گئیاں، اوہنوں 5000 اپڑ دا کر دتا۔ چلو سردار عبداللہ ڈوگر، چلو سرداراں دے پترا، پا کبڈی ببر شیرا۔ دھرتی دا دل تک تک کردا جادوں پاویں ریڈ۔ توں پنجابی سورما پتر تیرے ورگا کیڑ۔ مغلاں ورگوں پنیاں تیریاں چھاتی جیویں چھیڑ۔ جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا، رکھو تینوں یاد زمانہ۔ نمبر ہو گیا سردار عبداللہ ڈوگر دا، سردار ذوالقرنین ڈوگر دے ویر دا۔ آ گیا کبڈی پاؤن واسطے حسنین جٹ۔ چل وی جٹا چک دے پھٹا۔ استاد علی رندھاوے دا منڈا شاگرد آ، 366 گھنیاں دی دھرتی، منڈا جٹاں دا کبڈی پا رہیا حسنین جٹ۔ پر مورے کندھ بنی ہوئی آ، کچھ کچھ پتا او نہیں لگدا۔ پوائنٹ او کیہڑے جاپھی نے بلے بلے کرائی آ؟ پوائنٹ ایس ویلے کہندے جاپھی دا۔ سردار ذوالقرنین ڈوگر، جاپھی دا وی دسیا کرو۔ سردار ذوالقرنین ڈوگر دے وی دو جپھے ہو گئے۔ کبڈی پاؤن واسطے آ گیا منڈا علی کالے 75 والا۔ چلو ببر شیرا۔ کی ہو گیا ہن؟ اچھا، ایہہ مل نہیں کرن آیا سی۔ علی کالے 75 والا۔ نمبر ریڈر دا۔ چل وی منڈیا، پا کبڈی۔ عدیل بلٹ۔ چل بلٹا، پا کبڈی۔ عتیق بلٹ ویکھنا آپاں۔ چاراں جا بھاوا۔ ببر شیرا، تن جپھے تے 5000۔ فخر رندھاوا، فخر رندھاوا، فخر رندھاوا، عدیل بلٹ۔ ایہہ جپھا کر لیا تے 5000 سدھا، 5000 سدھا۔ یا اللہ تیری سپردے، 5000، 5000۔ ٹکدی نہیں دنیا ٹکاؤنی پیندی آ، بلے بلے ہوندی نہیں کراؤنی پیندی آ۔ ایدھر آ فخر، تیرے واسطے 5000 روپیہ ببر شیرا۔ چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری علی اکبر باہو باجوہ، جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب چاچا منیر حسین، تن جپھیاں دا پنج، او سامنے جا سٹیج تے ساڈے عزتاں لجاں والے پردھاناں کول، تن جپھیاں دا 5000۔ سردار ذوالقرنین ڈوگر تیرے تے وی تے مطلوبے تے وی، عتیق پاوے تے وی تے فخر تے وی۔ نمبر فخر نے 5000 پہلا کلیئر کر لیا۔ کبڈی پاؤن واسطے گیا ہویا منڈا ریحان جٹ۔ نمبر کیہدا جی؟ نمبر ریحان جٹ دا۔ آ پت جٹ دا تے دھوڑاں ویکھ پٹ دا۔ نمبر ہو گیا ریحان جٹ دا۔ جیا جٹا، ایویں نہیں گراؤنڈاں دی خاک پیا چھاندا۔ آ جیو، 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 جیو۔ نمبر لین دا ول وی میں جاندا۔ ایہہ آ قادرآباد دی دھرتی دا پردھان، ایہہ آ استاد نصیر جٹ دیاں محنتاں، استاد ناجی وڑائچ، استاد رانا صاحب۔ لو کبڈی دے بارے تے فیر منڈا اور رندھاوا کبڈی کلب والا بولدا ہے دھاوا۔ نتیاں والا ڈوگر فیر مورے ہو گیا۔ لو حسنین جٹ دی ریڈ، نتیاں والا ڈوگر، ایس ویلے سرداراں دا پت۔ او میرا خیال آ جپھا تیسرا ایس گبھرو دا، جے جپھا کلیئر ہویا، روپیہ 5000 جانا۔ لو منڈا کہندے سردار پوائنٹ دا وادھا کردا ہویا۔ آ جا سردارا، آ جا سٹیج تے۔ اور تیرے واسطے وی روپیہ 5000 جائے گا۔ جناب چاچا منیر حسین، چوہدری توقیر اشرف ایڈووکیٹ، چوہدری غلام دستگیر نمبردار، چوہدری باؤ باجوہ، اوہناں ولوں 5-5، 5000 دتے جا رہے آ تناں تناں جپھیاں دے۔ ایدھر اکرام جٹ ٹرائیاں کردا اور پوائنٹ کہندے عبداللہ ڈوگر جوڑدا ہویا۔ اودھر ڈوگرا پرلے بنے۔ لو ایدھرلے پاسے فیر پائے گا کبڈی۔ 366 گھنیے دی دھرتی آ۔ علی رندھاوا جٹ، پاکستان آرمی۔ اور ٹرائیاں، ٹرائیاں، او دھکے، دھکے، دھکے۔ اور پوائنٹ بہادر رندھاوا صاحب اوہناں دا اشارہ، پوائنٹ فخر رندھاوا جوڑدا ہویا۔ میچ مک گیا، میچ مک گیا۔ سکور دسو جی ذرا۔ بہت شکریہ جناب چوہدری توقیر اشرف خان ایڈووکیٹ، جناب چاچا حاجی منیر حسین، 3 لکھ روپیہ ساڈی ماں کھیڈ کبڈی دے ایہناں لجپالاں واسطے محبت پیار پریت کرن والے۔ لو جی، قادرآباد دے علی رندھاوے دے پوائنٹ ہیگے 11 تے 11 دونا 22، قادرآباد دے 22 پوائنٹ، 11-22، 1122۔ 11۔